اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ دنیا میں احترام کے قابل جتنے لوگ، میں سبھی کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ سب توں پہلے آئے ہوئے تمام کبڈی دے خوبصورت شائقین نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، سجن آون اکھیاں ٹھرن۔ 2026، 16 تاریخ، بامقام ملک پور سٹیڈیم فیصل آباد، سرسبز نیشنل چیمپئن شپ، جیہدا اج سیمی فائنل مقابلہ کچھ دیر بعد تہاڈیاں اکھاں دے سامنے جاری و ساری ہوئے گا۔ میں انتہائی شکریہ ادا کراں گا سرسبز آلیاں دا، جنہاں نے ہمیشہ ساہیوال دے وچ چیمپئن شپ ہووے یا اسلام آباد دے وچ نیشنل ہووے یا لاہور دے وچ یا بہاولپور یا صادق آباد، انہاں نے ہمیشہ کبڈی نوں پروموٹ کیتا ہے، سپورٹ کیتا ہے، کولوں بجٹ لا کے کبڈی نوں پوری دنیا دے اُتے متعارف کرایا ہے۔ جتنا وی انہاں دا سٹاف ایتھے موجود ہے ساڈے کول، اک اک دوست دا اسی انتہائی شکریہ ادا کردے ہاں۔ بڑی مہربانی جنہاں دی وجہ توں اج کبڈی ٹی ویاں دے اُتے، ورلڈ لیول they اُتے اک اچھا نام پیدا کر چکی ہے۔ سرسبز دی تمام انتظامیہ کمیٹی نوں، تمام افسر بالا نوں اسی سلام پیش کردے ہاں۔ اللہ پاک انہاں نوں ہمیشہ سلامت رکھے اور انج ای کبڈی دی خدمت کردے رہن۔ اج دیاں دو سیمی فائنل میچز جیہڑے کچھ دیر بعد کھیڈے جان گے اس گراؤنڈ دے اندر، اور بہت ہی تگڑے میچ کھیڈے جان گے، کیونکہ دوویں ٹیماں دے وچ تقریباً سارے سٹار پلیئر موجود نیں۔ دوویں ٹیماں دے وچ تقریباً سارے سٹار پلیئر موجود نیں کہ دنیا تے کوڈی ساہواں دی جنگ اے، عزت تے لالچ بھراواں دی جنگ اے۔ شیراں دے جثے نیں تصویر دسدے، ماواں دے پیتے ہوئے سیر دسدے۔ کتے کوئی پاندا اے ریڈاں تے ریڈاں، ہر کوئی چاہندا اے کوڈی میں کھیڈاں۔ نوراں توں ودھ نیں ٹوراں دے مالک، پنجابی گبھرو نیں زوراں دے مالک۔ پباں تے ٹردے تے اکھ نئیں چمکدے، مقابلے نوں سپ وانگوں نظراں وچ رکھدے۔ کجھ ہار کوڈی دا میں کہہ نئیں سکدا، کوڈی نہ ویکھے تاں دل رہ نئیں سکدا۔ کوڈی اُتے خرچ مایا کرو چا، کوڈی دے سر اُتے سایہ کرو چا۔ جواناں دے ڈولے تے پٹ ویکھیا کر، خرچ کر کے کوڈی دے کھڑک ویکھیا کر۔ کہ دنیا تے کوڈی دا وکھرا نصاب اے، کوڈی جے ہووے تے سجدا پنجاب اے، کوڈی جے ہووے تے سجدا پنجاب اے۔ میرے گراؤنڈ دے وچ جناب سابقہ پاکستان قومی ٹیم دے ٹیم کپتان جناب صدیق بٹ صاحب، استاد صدیق بٹ، سابق کبڈی کپتان پاکستان قومی ٹیم، جناب ہوراں نوں موسٹ welcome, جی آیاں نوں۔ چوہدری شاہد اقبال جٹ صاحب، محکمہ پاکستان واپڈا ہیڈ کوچ، موسٹ welcome, خوش آمدید۔ استاد ارشد صاحب، انٹرنیشنل کبڈی کھلاڑی، میرے گراؤنڈ دی آمد۔ میں جناب نوں ملک پور سٹیڈیم فیصل آباد دی سرزمین تے مکمل سنگت، جی آیاں نوں، ست بسم اللہ، انتہائی شکریہ، بڑی مہربانی۔ اور ساڈے بہت ہی پیارے ڈی جے بھائی، اچھی آواز مہیا کرن تے ساؤنڈ سسٹم والے بھراواں دا وی بڑی مہربانی، بہت شکریہ تمام دوستاں دا۔ اج دے میچ جیہڑے لائیو چل رہے نیں ساڈے نال، بھائی میاں وسیم صاحب ضلع ٹوبہ ٹیک سنگھ توں، بڑی مہربانی۔ وقاص مغل صاحب آف جہانیاں منڈی توں اور بٹ صاحب آف گوجرانوالے توں، ننکانہ کبڈی کلب والیاں دا وی انتہائی شکریہ، مہربانی۔ اور نال نال پنجابی لہر کبڈی دا عشق اور انہاں دے نال نال ساڈے کالو پی کے، ساڈا یوٹیوب چینل، فیس بک پیج، بڑی مہربانی تمام دوستاں دا، بہت شکریہ جیہڑے گھر گھر کبڈی پہنچا رہے نیں، جنہاں نے ہمیشہ کبڈی دی خدمت کیتی ہے۔ بڑی مہربانی انہاں لائیو براڈکاسٹراں دی، thank you so مچ، انتہائی شکریہ۔ کہ ستیاں میں رہنا تے ماں نے جگانا، ستیاں میں رہنا تے ماں نے جگانا، سورج دا واہ واہ سیکا وی لاؤنا۔ سویرے اٹھ کے کرنی سکولاں دی تیاری، کدی چھٹی ہونی ادھی تے کدی ہونی ساری۔ اور لکڑ دی پھٹی نہ بستے چ پینی، گاچی دی ڈھیلی وی چیتے نہ رہنی۔ کالی سیاہی جا ہٹی توں لینی، یاراں دی پھکی تے کوڑی وی سہنی۔ او ٹاٹاں تے بہندے سی جا کے سکولے، او قلماں نہ رہیاں، دواتاں نہ رہیاں، او گلاں نہ رہیاں، باتاں نہ رہیاں۔ روٹی تندوری تے مکھن دے پیڑے، لسی دا چھنا وی ہوندا سی نیڑے۔ مکئیاں جواراں نوں کھانا تے جینا، مٹل دا آٹا کھراساں تے پیہنا۔ ددھ سی ودھیڑے تے ددھاں نے کڑنا، اکھڑ دے وچ توں جنساں نوں چھڑنا۔ چلھے دے کول بہندے سی سارے، بہتے سی کامے تے تھوڑے سی نقارے۔ اج دے زمانے دے چلھے نہ بندے، او چلھے نہ رہ گئے، او پراتاں نہ رہیاں، او گلاں نہ رہیاں، او باتاں نہ رہیاں۔ گھوڑی تے بہنا تے میلے نوں جانا، جا کے رپیرا دوانا وی کھانا۔ دینی جوانی پنگھوڑے تے بہنا، کدی پنگھوڑے نے اُتے تے کدی تھلے وی رہنا۔ شکر دے شربت دی پینی گلاسی، سستی نہ رہنی نہ آنی اواسی۔ کوڈی جے ہونی تے چاواں نے چڑھنا، اک اگے نٹھنا تے دوجے نے پھڑنا۔ پا کے لنگوٹے جواناں نے گھلنا، نقشہ او سارا چھیتی نہ بھلنا۔ اج دے زمانے دے میلے نیں وکھرے، او میلے نہ رہ گئے، او سوغاتاں نہ رہیاں، او گلاں نہ رہیاں، او باتاں نہ رہیاں کہ سانوں اجے وی بڑے نیں یاد آؤندے۔ ویلے گئے سکول زمانیاں دے، شہیدا بھولا نال بشیر جھلا، جیہڑے ہوندے سی یار یارانیاں دے۔ اسیں بہہ کے دھرتی خاک اتے سنے قول استاد زانیاں دے۔ ہلے تیکر توحید نوں بڑے نیں یاد آؤندے، جیہڑے گھڑے سی قلم او کانیاں دے، جیہڑے گھڑے سی قلم او کانیاں دے۔ جتنے وی ویر ساڈے وکھ وکھ پنڈاں توں یا وکھ وکھ شہراں توں آئے نیں، ساریاں نوں موسٹ welcome, خوش آمدید۔ ٹھیک 20 منٹاں توں بعد انشاءاللہ دوویں ٹیماں گراؤنڈ دے وچ موجود ہون گیاں اور میں پنجاب پولیس، تمام پنجاب پولیس دا شکریہ ادا کراں گا، جیہڑے ساڈے اے ایس I صاحب، سب انسپکٹر صاحب، ایس ایچ او صاحب خود موجود نیں ڈیوٹی دے اتے۔ ایس ایچ او صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ان کی عاجزی، ان کی سادگی، ان کی ہر ادا کمال ہے۔ مجھے فخر ہے، مجھے ناز ہے، میری پنجاب پولیس بے مثال ہے۔ پولیس نے بہت زیادہ ساڈے نال کوآپریٹ کیتا اے، اپنی ڈیوٹی انجام دے رہے نیں۔ تمام افسر بالا نوں بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ پنجاب پولیس زندہ باد، فیصل آباد زندہ باد۔ اج دا فائنل، سیمی فائنل میچ، فل سوٹے مار پروگرام۔ اج بلال محسن ڈھلوں اور ایدھر کہندے آرمی دے وچ وی بمقابلہ ایچ ای سی، بہت ہی تگڑا میچ کھیڈیا جانا اے، پہلا semi final. Hello, mic check, hello, one, two, three, hello. Hello, hello, mic check, hello. Hello. جی، میرے میدان دی زینت بندے پئے نیں چوہدری طاہر وحید جٹ صاحب، کرائم فائٹر۔ بڑی مہربانی چوہدری طاہر وحید جٹ صاحب، نال رانا عمران صاحب اج پوری فارم دے وچ نیں۔ جناب ہوراں نوں موسٹ welcome. منتظم اعلیٰ انتظامات نوں اپنی اکھ دے نال دیکھدے ہوئے، بہت شکریہ، بڑی مہربانی سر، موسٹ welcome. سرسبز زندہ باد۔ ہمیشہ جناب ہوراں نے کبڈی دے وچ اک اچھا میسج دتا پوری دنیا دے اتے۔ کافی پرانا تعلق پاکستان کبڈی فیڈریشن دے نال۔ سرسبز کھاد آلیاں نوں اسیں سلام پیش کردے آں۔ گرتے ہیں شاہسوار میدانِ جنگ میں، وہ طفل کیا گرے جو گھٹنوں کے بل چلے۔ محبت مجھے ان جوانوں سے ہے جو ستاروں پہ ڈالتے ہیں کمند۔ افراد کے ہاتھوں میں قوم کی تقدیر، ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ، ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ۔ اور ملک صفدر شاہ صاحب، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، گراؤنڈ آمد تے موسٹ welcome میرے سینئر کبڈی کمنٹیٹر ملک صفدر شاہ صاحب، عبدالعظیم المعروف جیمی بھائی اور ماسٹر نعیم صاحب، ڈسٹرکٹ حافظ آباد، موسٹ welcome, خوش آمدید تمام کمنٹیٹر پینل نوں۔ اس وقت جناب رانا عمران صاحب یادگیری تصویر کیمرے دی اکھ دے وچ محفوظ کرا رہے نیں۔ ملک پور سٹیڈیم فیصل آباد دی سرزمین دے اتے خوبصورت چہرے کہ سر تے ٹوپی نیت کھوٹی۔ جی چوہدری طاہر وحید صاحب، جناب اگے ریکویسٹ ہے کہ ذرا گراؤنڈ چ تشریف لے کے آن، اک تصویر کہندے بنانی تہاڈے نال یادگیری۔ چوہدری طاہر وحید جٹ صاحب پلیز۔ میرے کرائم فائٹر، کبڈی نوں بہت زیادہ پروموٹ کیتا، مخلص شخصیت چوہدری طاہر وحید جٹ۔ موسٹ welcome Chaudhry طاہر وحید جٹ صاحب۔ انشاءاللہ ساہیوال دی سرزمین تے 2 تاریخ نوں چیمپئن شپ ہون جا رہی ہے۔ بہت انتظامات اعلیٰ قسم دے۔ اور جیہڑی ساہیوال چیمپئن شپ ہو رہی ہے، سپورٹس نواں لاہور، ساہیوال چیمپئن شپ دے ساڈے سپانسر وی نیں سپورٹس نواں لاہور، جنہاں نے ہمیشہ کبڈی دا جتھے وی ایونٹ ہویا، جنے جوگے ہے نیں ساڈے بھرا، ایہناں نے کبڈی نال خدمت کیتی ہے، سپانسر کر رہے نیں ساہیوال چیمپئن شپ دے وچ۔ بڑی مہربانی سپورٹس نواں لاہور، HD result دے نال فیس بک پیج اینڈ یوٹیوب چینل زندہ باد، تمام ایڈمن ٹیم نوں۔ اور ساڈے بھائی پاکستان دا خوبصورت چینل جناب کبڈی دا عشق، ون اینڈ اونلی کبڈی دا عشق، ساڈا بھائی چوہدری طاہر گجر اس وقت فرسٹ فلور تے کھلو کے اج اپنے ویورز نوں، اپنے فیناں نوں، اپنے چاہن والیاں نوں اج میچ دکھائے گا۔ بالکل کیمرہ نے جدے فٹ کیتا، تہانوں لگ پتہ جاوے، تسی کہو گے واقعی یار ویل اینڈ گڈ۔ بہت شکریہ بھائی طاہر گجر صاحب، لو you, زندہ باد۔ کہ جیہڑی گزری زندگی قسم خدا دی ماڑے کردار نہیں رکھے، او جیندے سنگ رلے آں اوہدے نال مرے آں، سکے کول قرار نہیں رکھے۔ تے جیہڑے بھیڑ دے ویلے کم نہیں آؤندے، او ہتھیار نہیں رکھے۔ کبڈی دے عشق آلیا، بیلی مرد بنائے ہن چن چن کے، بد نسلے یار نہیں رکھے۔ زندہ باد طاہر بھائی، بہت شکریہ۔ جی لائٹنگ والا بھائی اگر آواز سندا پیا تے بھائی جان گراؤنڈ چ رپورٹ کرے۔ لائٹاں ساریاں ڈسٹرب نیں، مہربانی ذرا چیک کریو۔ لائٹاں والا ویر ساڈا الیکٹریشن بھائی اگر آواز سندا پیا، ذرا میدان دے اندر آویں۔ ادھیاں لائٹاں چل رہیاں، ادھیاں بند نیں۔ ورلڈ کبڈی ٹی وی محمد فیصل صاحب، اوہ وی ساڈے کول پہنچے نیں۔ موسٹ welcome, خوش آمدید جی۔ جناب ایس ایچ او صاحب، سلام پیش کراں گا۔ توقیر صاحب، کرائم فائٹر، ہمیشہ۔ نفرت انسان سے نہیں، اس کے نشے سے ہے۔ جناب ساڈے بھائی جی میاں منیب صاحب، ننکانہ کبڈی کلب یوٹیوب چینل دے ایڈمن، جیہڑا بابا گرو نانک کبڈی کپ ہو رہیا کمنگ سون، 8 چک فیصل آباد، اوہدے وچ ساڈے بھائی نوں 100 سی سی موٹر سائیکل مان سمان کیتا جا رہیا ہے۔ 100 سی سی موٹر سائیکل مان سمان کیتا جا رہیا ہے، پرائیڈر۔ تے ساڈے طرفوں ویر نوں بہت بہت مبارکاں۔ میرے خیال دے وچ بہت جلدی ایہہ ویر نے ترقی کیتی اے تے جیہنوں پرائیڈر موٹر سائیکل دا مان سمان کیتا جا رہیا۔ 8 چک فیصل آباد بابا گرو نانک کبڈی کپ دے وچ اس ویر نوں موٹر سائیکل دتا جائے گا، جیہدا پہلا انعام 5 لکھ روپے، دوسرا 3 لکھ روپے، تیسرا 1.5 لکھ اور چوتھا 1.5 لکھ روپے۔ تے ملدے آں، سارے بھرا تیار ہو جان جی اوتھے وی۔ جناب چوہدری شہباز رندھاوا صاحب، سیکرٹری جنرل ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد۔ چوہدری صاحب، کل وی دنیا ویکھیا، پورے سواد لئے نیں، پوری چس لئی اے کل وی۔ رانا عمران خان صاحب، کل وی دنیا مبارکاں دیندی گئی اے کہ کمال the event ویکھن نوں ملیا کل۔ اج فیر انشاءاللہ پاکستان ایئر فورس مد مقابل پاکستان واپڈا دیاں ٹیماں دے درمیان اک تاریخ ساز میچ ہووے گا۔ استاد گامی، کیا بات ہے۔ خصوصی طور تے کبڈی ویکھن لئی رانا احسان صاحب وی اور ساڈا کھلی کبڈی the top the reader سید آکاش شاہ، شاگرد خاص استاد رانا احسان وی خصوصی طور تے پجے نیں اج دا میچ ویکھن واسطے۔ اج پاکستان ایئر فورس اور پاکستان واپڈا دی ٹکر ویکھن گے۔ پہلاں پاکستان آرمی اور ہائر ایجوکیشن کمیشن دا میچ ہووے گا۔ اج دو سیمی فائنل کھیڈے جان گے رانا اکرام صاحب، رانا سعید صاحب۔ پہلا مقابلہ رانا اکرام صاحب جو ویکھن نوں ملے گا، پاکستان آرمی مد مقابل ایچ ای سی، اودھر کبڈی دے عشق والے۔ پنجابی لہر آلیاں دا شکریہ ادا کرنے آں، نال ہی نال کبڈی جان پنجابیاں دی، نواں لاہور سپورٹس آلے اور ساڈے بھائی جو محمد وسیم جو اپنا چینل چلا رہے نیں، سب the thank you کرنے آں۔ ایدھر تسی ویکھ رہے او یادگاری فوٹو سیشن، یادگاری لمحات جو کیمرے دی اکھ دے نال ریکارڈ کیتے جا رہے نیں۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026۔ انتہائی شکریہ، مہربانی ساڈے سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دے مین آرگنائزر چوہدری رفیق گڈو صاحب۔ ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ کل بڑا مس کیتا گڈو صاحب، اج خصوصی طور تے تہانوں خوش آمدید اے۔ گڈو صاحب، کہ بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جے ساہ ہن بے اعتبارے۔ ایسے کارن بشر تے لازم اے ڈنگ خلق دے نال گزارے۔ لقمان دے پتر وی بچ نہیں سکدے، جدوں سد تقدیر چا مارے۔ انج جیویے درد جے ٹر گیاں وی، کوئی بشر نہ یاد وسارے، کوئی بشر نہ یاد وسارے۔ جی چوہدری شہباز رندھاوا صاحب، کہ زندگی دے تنگ حالات دے وچ بندے چنگے چنگے پھسدے راہندن، کدے راحت محسوس کریندے نہیں، دکھ جھل کے وی ہسدے راہندن۔ سدا وقت زوال دے نہیں راہندے، دانا ایہہ دسدے راہندن۔ ڈھاہ لگدی راہندی بختاں نوں، بندے اجڑ کے وسدے راہندن۔ جیو جمی بھائی جیو۔ جی، hello, microphone testing, hello, mic check, check mic, okay, love you. بار بار آپاں کل وی اعلان کیتا، اج اک واری فیر شائقین کبڈی سب نوں جی آیاں نوں، خوش آمدید۔ اور اک ریکویسٹ، اک ترلا اے کہ پلیز پنجاب پولیس نال کوآپریٹ کریا جے۔ پلیز کائنڈلی پنجاب پولیس نوں ڈسٹرب نہ کریا جے۔ ایہہ ساڈے بہتری واسطے اور ٹورنامنٹ نوں خوبصورت کرن واسطے، ٹورنامنٹ نوں آپاں بہترین طریقے نال انجوائے کر سکیے، اس کر کے پنجاب پولیس تھوڑے سختی والے معاملات کر رہے آ۔ لیکن ایہہ ساڈے ویر بھرا نیں، ایس ایچ او منصور آباد دا بہت شکریہ ادا کراں گے اور دیگر جنے وی پولیس اے، سب دا بہت شکریہ، آر پی او صاحب دا شکریہ، سی پی او صاحب دا شکریہ اور اس سرکل دے ڈی ایس پی صاحب دا بہت شکریہ کہ بھرپور کوآپریٹ کر رہے نیں۔ لہٰذا گیٹ تے آ کے پولیس نوں تنگ نہیں کرنا کہ مینوں فلانا کہہ رہیا، میں اس کر کے اندر جا رہیا، فلانا کہہ رہیا۔ جنہاں نوں کہیا وا، اوہناں دا بہت پتہ اوہناں نوں، اوہناں نوں آؤن دیندے نیں اوہ۔ لہٰذا تسیں جا کے پلیز کائنڈلی کبڈی انجوائے کرنی آ۔ اور اسیں ویکھدے پئے آں کہ پیرو پیر شائقین دی تعداد، سٹیڈیم پیرو پیر بھردا پیا۔ اور انشاءاللہ اج میچز وی ایڈے زبردست نیں، دو سیمی فائنل مقابلے۔ پہلا مقابلہ H E C, higher education commission, Rana ماجد شہزادہ بامقابلہ پاکستان آرمی، کرنل نبیل احمد رانا صاحب وی اپڑ چکے نیں۔ پاکستان آرمی مد مقابل ہون گے ایچ ای سی دے گبھرواں دے۔ اور دوجی ٹکر جیہدا اج پوری دنیا دے وچ، پوری دنیا دے کبڈی لورز، اوہ جتھے جتھے وی بیٹھے نیں، سمندروں پار بیٹھے نیں یا پاکستان چ بیٹھے نیں، چڑھدا پنجاب اے، لہندا پنجاب اے، کینیڈا، نیوزی لینڈ، آسٹریلیا، دبئی، سعودی عربیہ، جتھے جتھے پنجابی بیٹھے ہوئے نیں، اج ویٹ کیتا جا رہیا دوجے سیمی فائنل میچ دا وی کہ پاکستان ایئر فورس اور پاکستان واپڈا اک واری فیر ہون گے مد مقابل۔ اک واری فیر تاریخ اپنے آپ نوں دہراؤن لگی آ۔ اک واری فیر تاریخ اپنے آپ نوں دہراؤن لگی آ کہ کئی وار ایہہ ٹیماں نیشنل کبڈی چیمپئن شپ 2014 دے فائنل مقابلے دے وچ وی ایئر فورس تے واپڈا دا متھا، 2015 چ وی ایئر فورس تے واپڈا دا متھا، ایئر فورس چیف کپ تے وی ایئر فورس تے واپڈا دا متھا، 2018 لاہور نیشنل تے وی ایہہ دوویں ٹیماں مد مقابل رہیاں۔ 2019 فیصل آباد دے وچ وی پاکستان واپڈا اور ایئر فورس دی مد مقابل رہے۔ فیر 2022 دی گل کریے، اسلام آباد دے ہوئے دوواں ٹیماں دی ٹکر ہوئی، بہت تگڑے مقابلے ویکھن نوں ملے۔ فیر ایہہ بہت وار ایہہ ٹیماں مد مقابل رہ چکیاں اور ہمیشہ ایہہ میچ یادگار میچ رہے نیں۔ اج دا میچ دا ایہہ ویکھاں گے کون جتے گا، پاکستان ایئر فورس یا پاکستان واپڈا۔ تھوڑی دیر توں بعد انشاءاللہ فیصلہ ہو جائے گا۔ پہلے مقابلے واسطے ٹیماں ریڈی رہن، ہائر ایجوکیشن کمیشن بامقابلہ پاکستان آرمی۔ اور ساڈے متر اپڑ چکے نیں، آفیشل دی ساری ٹیم، سب نے بڑے زبردست طریقے دے نال اس ایونٹ نوں اگانہہ ٹورن دے وچ بھرپور کردار ادا کیتا، بھرپور پازیٹو کردار ادا کیتا۔ استاد بادشاہ گل صاحب، ایہناں دی ساری ٹیم، استاد سلطان بری صاحب میں ویہندا پیاں، محمد ارشد آف جیرانوالہ، پروفیسر شناور صاحب نظر آ رہے نیں، محمد خالد گجر نظر آ رہے نیں، رانا محمد اکرام صاحب نظر آندے نیں، استاد غلام محمد گامی صاحب، جناب استاد فدا صاحب نال نال نیں، رانا محمد سعید صاحب، مطلوب بٹ جی، نیاز کموکا جی، اور نظر آ رہے رانا سعید صاحب، ساجد فرید تارڑ جی، زندہ باد، زندہ باد بابر شیخ جی، اور دیگر جنا وی پینل اے، سب دا بہت بہت تھینکس۔ اور میں فیر گل کراں گا کہ ڈاکٹر محمد ارشد صاحب اس پینل دا حصہ سن، بہرکیف موت ایمان دا حصہ اے، اور اللہ پاک اوہناں نوں غریق رحمت کرے، پروردگار اوہناں دے درجات نوں بلند فرمائے۔ اسے طرح مبشر گرو ڈاہرانوالہ، پروردگار اوہدے درجات نوں بلند کرے۔ اسے طرح میں ہر روز گل بات دے آغاز توں پہلاں اپنے شہید ویراں دے نام لئی دے آ کہ جیویں ساڈا مزمل بوٹا شہید، تجمل باجوہ شہید، انصر مشتاق شہید، پاکستان ایئر فورس، اسے طرح نواز ماجو، شکیل جٹ، عابد سنگھیڑا، لالا صغیر کمبوہ، استاد باری گجر اور دیگر جیہڑے ویر ساڈے توں جدا ہو چکے نیں، پروردگار اوہناں دے درجات نوں بہت اچیاں کرے، بہت بلند کرے۔ آپاں جڑدے آں کھیڈ میدان دے نال، انشاءاللہ تھوڑی دیر تک دوویں ٹیماں ہون گیاں گراؤنڈ دا حصہ۔ تسیں کوآپریٹ کرنا سول ڈیفنس دے نال، ٹریفک پولیس باہر کھڑی اوہناں دے نال اور پنجاب پولیس دے نال۔ بہت بہت شکریہ، تاکہ آپاں اج دا ایہہ میلہ یادگار اج دا دن منا سکیے۔ ساڈا ساتھ دیا جے۔ میں تہاڈا متر جی ملک صفدر شاد، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، میرے نال عبدالسلام جمی، ماسٹر نعیم صاحب، ہیرا ویر جی۔ اسیں بھرپور کوشش کراں گے کہ تہاڈے تک، تہاڈے کناں تک چنگی کبڈی ڈیلیور کر سکیے۔ بہرکیف ساڈا ساتھ دیا جے، مالک تہانوں سلامت رکھے۔ بہت بہت شکریہ۔ ٹیماں گراؤنڈ چ آ جان، سو تھینکس۔ اور جنا وی پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا اپڑیا ہویا، میں سب دا شکریہ ادا کراں گا۔ سٹی 41 نیوز توں میرے متر اپڑے ہوئے نیں، ایہناں دا بہت بہت شکریہ۔ اور سرسبز کھاد بناؤن والے فاطمہ فرٹیلائزر، ایہناں دی ساری پروڈکشن ٹیم دا شکریہ ادا کراں گے کہ بھرپور طور تے کبڈی نوں پروموٹ کرن دے وچ، باقی فنانشلی تے بہت پروموٹ ایہناں نے کیتا۔ I T دا دور اے، آپاں گلوبل ولیج دے وچ وسدے پئے آں اور ایہناں the production team نے وی بھرپور طور تے کوآپریٹ کیتا۔ ایہہ فاطمہ فرٹیلائزر سرسبز کھاد بناؤن والے، جنہاں دا پیغام اے کہ can گوارا اور نیٹروفاس دا استعمال کرو تے اپنی فصلاں دی پیداوار چ 10% مزید اضافہ کرو۔ بہت شکریہ فاطمہ fertilisers, so thanks, love you very very much. Kabaddi دا عشق، بہت شکریہ۔ پنجابی لہر، بہت شکریہ۔ کبڈی جان پنجابیاں دی، عامر لک جی، بہت بہت تھینکس، بہت شکریہ۔ اور ننکانہ صاحب کبڈی کلب، بہت بہت شکریہ۔ کھیڈ کبڈی، بہت بہت شکریہ۔ اور دیگر جنے وی چینل نیں، سپورٹس نواں لاہور، بہت بہت شکریہ، سو تھینکس۔ صحافی بردرز اپڑے ہوئے نیں، سب دا بہت بہت شکریہ۔ ادھر بابا سپورٹس بابا جی محمد رفیع صاحب، سر بہت شکریہ۔ محمد ظہیر صاحب تحصیل سپورٹس آفیسر، سر گراؤنڈ انچارج نیں اور بہت ہی ذمہ داری نال اپنی ڈیوٹی سر انجام دتی، بہت شکریہ۔ اور ڈی ایس او فیصل آباد، ڈسٹرکٹ سپورٹس آفیسر محترمہ ساجدہ لطیف صاحبہ، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد دا بہت تھینکس، بہت شکریہ جناب ساجدہ۔ بہت تھینکس، بہت شکریہ۔ سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن جناب طاہر وحید جٹ صاحب، ویلکم، پخیر راغلے، بہت بہت شکریہ۔ جناب شہباز احمد رندھاوا صاحب، شہزاد رندھاوا صاحب، بہت شکریہ۔ منظور بٹ صاحب کہ تسی بھرپور طور تے مینج کرن دے وچ نال نال جڑ کے رہے۔ شاہد گجر جی، منظور بٹ جی، سو thanks, لو you, زندہ باد۔ مرزا بالکل ایسوسی ایشن دا حصہ بن کے ویر نال نال چلیا، بہت شکریہ، بہت مہربانی، زندہ باد جی۔ اور وڈا تھینکس، وڈا شکریہ کہ جنہاں نے فیصل آباد دے ناویں ایڈا میگا ایونٹ لایا، پاکستان کبڈی فیڈریشن، سو تھینکس، بہت بہت شکریہ۔ چوہدری شافع حسین صاحب، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن، چوہدری سالک حسین صاحب، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن، محمد سرور رانا صاحب، جنرل سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن، بہت شکریہ، بہت مہربانی، زندہ باد جی، صدقے۔ جی، میری انتہائی گزارش یہی ہے کہ تیرے نام سے ابتدا کر رہا ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کہ ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ تے 70 اونٹاں دی بخشے مہار حیدر، ایسا فیض سخی لجپال کوئی نہیں۔ تے آل نبی دی مثل جہان اتے، کلی رب نے دوجی آل کوئی نہیں۔ تمام شائقین کبڈی نوں اک دفعہ فیر ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد دی سرزمین تے خوش آمدید، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا، ویلکم۔ اج سرسبز نیشنل کبڈی چیمپئن شپ 2026 دا تیسرا دن۔ جی سر، بادشاہ گل صاحب اپنی گل بات کر رہے نیں۔ ذرا ایتھوں ٹک ٹاک ہی آؤنا ای، ہن ویکھیں توں۔ ہن بنائے گا جمی سواد دا ٹک ٹاک۔ لو جی، چل گیا نظام صحیح۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ گل بات کر رہے ساں کہ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، 14 اپریل توں 17 اپریل تک ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد دی سرزمین تے۔ اج تیسرا دن، اج دے دن دے وچ دو سیمی فائنل مقابلے ہون گے۔ ایچ ای سی مد مقابل پاکستان آرمی۔ دوواں ٹیماں دے اگے گزارش ہے کہ برائے مہربانی پاکستان آرمی دی ٹیم، کوچ پاکستان آرمی سلمان جٹ صاحب، فیصل صوبیدار صاحب، استاد نصیر جٹ جی، پاکستان آرمی دی ٹیم میدان دے وچ آ جائے، جن نے کل والے میچ دے وچ وی کہندے پوریاں دھماں پائیاں نیں۔ مد مقابل ساڈی پڑھی لکھی ویل ایجوکیٹڈ نوجواناں دی ٹیم ایچ ای سی، ایچ ای سی جو ساڈے ویل ایجوکیٹڈ۔ ٹھیک ہے، اس توں بعد فائیو ٹائم سیمی فائنل ایہنے کھیڈے نیں، پنج دفعہ۔ ویل ایجوکیٹڈ کھلاڑی، جیہڑے مشہور کھلاڑی نیں، اوہناں دے ناں کر۔ ایہہ جیہڑے مشہور ایہناں دے کھلاڑی رہے نیں نا، اپنا رانا نعیم بابر، رانا علی شان، ذوالقرنین ڈوگر، وقاص گجر، ٹھیک ہے، نواز ماجو۔ جی، پاکستان آرمی دی ٹیم دے اگے ریکویسٹ کرنے آں کہ مہربانی کر کے جلدی گراؤنڈ چ آئیے۔ اودھرلے بنے رانا ماجد شہزادہ جی، اپنی ٹیم تیار کر کے میدان چ لے آوو۔ H E C, higher education commission دی ٹیم، اج پہلا سیمی فائنل مقابلہ اور اس توں بعد فیر ملک جی ہووے گی اوہ ٹکر، اوہ مقابلہ 2026 دے سال دا کہندے سب توں تگڑا میچ جو ویکھن نوں ملے گا اج ملک پور سٹیڈیم فیصل آباد توں لائیو۔ وکھ وکھ دیساں چ کہندے دنیا بہہ کے اس میچ دا کہندے انتظار کر رہی ہے کہ کدوں پاکستان ایئر فورس اور پاکستان واپڈا دیاں ٹیماں آمنے سامنے ہون گیاں۔ تمام شائقین کبڈی ایسے انتظار چ نیں۔ جی چوہدری رفیق گڈو صاحب، کل دا میچ تسی بڑا مس کر گئے ہو۔ اج میچ ویکھو گے تے پورا ورھا بھائی رفیق صاحب چیتے رہے گا مقابلہ اج دا انشاءاللہ۔ اج وڈی ٹکر ہون لگی آ کہ پوری دنیا دے کبڈی لورز دیاں اکھاں اج ملک پور کبڈی سٹیڈیم تے آ کہ واپڈا جتے گی یا پاکستان ایئر فورس جتے گی۔ ایہہ میدان کر دے گا فیصلہ۔ ٹائم بالکل نزدیک آ رہیا ہے، انشاءاللہ تھوڑی دیر توں بعد ٹیماں ہون گیاں مد مقابل۔ پہلا سیمی فائنل مقابلہ ہائر ایجوکیشن کمیشن بمقابلہ پاکستان آرمی، دوجا سیمی فائنل پاکستان واپڈا ورسز پاکستان ایئر فورس۔ پاکستان واپڈا اور پاکستان ایئر فورس دا اج تاریخی میچ ویکھن نوں ملے گا۔ اودھر چینل والے بھرا وی ایسے انتظار چ نیں کہ کدوں اس میچ the recording کراں گے، کدوں ایہنوں اپلوڈ کراں گے اور دنیا، ساڈے سبسکرائبراں دی تعداد چ وی اضافہ ہوئے گا اور دنیا پوری چس لوے گی کہ چھاں کر کے ددھ دیاں چھلیاں تے دھپاں نال تچھیجے لڑدن۔ چھاں کر کے ددھ دیاں چھلیاں تے دھپاں نال تچھیجے لڑدن۔ میدان جگیر نہیں بالاں دی، جنگ مرد بھیجے لڑدن۔ بھاویں حقے تے سونا جڑدے وتیے، اگ نال ہویجے لڑدن۔ قد کاٹھ تاں صرف وکھاوا ہوندا ہے، وچوں صدق کلیجے لڑدن، وچوں صدق کلیجے لڑدن۔ اج میدان دے وچ پتہ لگے گا کہ کیہڑی ٹیم ہے جو انشاءاللہ تعالیٰ کل فائنل مقابلے دے وچ پاکستان ایئر فورس اور پاکستان واپڈا چوں کیہڑی ٹیم فائنل دے وچ آئے گی۔ پہلا سیمی فائنل پاکستان آرمی اور ایچ ای سی دیاں ٹیماں دے درمیان ہووے گا۔ تمام شائقین کبڈی نوں اک دفعہ فیر ملک پور کبڈی سٹیڈیم خوش آمدید۔ اودھرلے بنے ساڈے جنرل سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن، ساڈے ببر شیر کرائم فائٹر جناب چوہدری طاہر وحید جٹ صاحب، اوہناں نوں وی دل دی اتھاہ گہرائیاں دے نال خوش آمدید، جی آیاں نوں، ویلکم۔ نال ہی نال چوہدری شہباز رندھاوا صاحب جو خصوصی طور تے ساڈے ڈویژنل جنرل سیکرٹری فیصل آباد، جنہاں اس رونق دے وچ پورا کردار ادا کیتا ہے، اور جناب رانا عمران خان صاحب نوں مبارکباد پیش کرنے آں۔ اور سب توں ودھ کے جمی بھائی پاکستان کبڈی فیڈریشن، پاکستان کبڈی فیڈریشن نوں خراج تحسین پیش کرنے آں، جنہاں ہمیشہ ہی پاکستان دے وچ تاریخ ساز ایونٹ آرگنائز کیتے نیں۔ اسی خصوصی طور تے شکریہ ادا کرنے آں چیئرمین پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین صاحب اور جنرل سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب۔ اور خصوصی طور تے جو ساڈا ٹیکنیکل آفیشل the panel اے، سپرویژن کر رہے نیں بادشاہ گل صاحب، جو ہمیشہ ہی اک نڈر، ایماندار اور ویل ایجوکیٹڈ انسان نیں، ہمیشہ ہی اپنے ٹیکنیکل پینل نوں لے کے بڑے اچھے انداز نال چلے نیں، ہمیشہ منصفانہ، ایماندار فیصلے دتے نیں۔ پوری کوشش نال تمام ٹیماں واسطے بھرپور محنت کر کے، ری پلے نوں بھاویں 10 دفعہ ویکھنا پوے، بادشاہ گل صاحب نے کدی گھٹ نہیں کیتی۔ پورے پینل نوں لے کے چلدے نیں۔ ساڈا ٹیکنیکل آفیشل the panel یقینی طور تے احسن رشید گجر صاحب مبارکباد دا مستحق اے۔ ہمیشہ بھرپور کاوش کیتی اے، اچھے فیصلے کیتے نیں۔ اج دا جو پہلا مقابلہ پاکستان آرمی اور ایچ ای سی دیاں ٹیماں دے درمیان ہووے گا۔ دوواں ٹیماں نوں کال کر رہے ہاں، دوواں ٹیماں نوں بار بار کال کر رہے ہاں۔ بھائی چونے والا بھرا کتھے وے؟ مہربانی کر کے کائنڈلی لائن کلیئر کر دیو۔ کائنڈلی لائن کلیئر کر دیو چونے والی۔ اگر کسے بھائی دے کول چونا موجود ہے تے مہربانی کر کے چونے والی لائن نوں کلیئر کر دیو، کیونکہ اج تیسرا دن ہے اور تیسرا دن لگاتار کبڈی مسلسل۔ کہندے پہلے دن اٹھ میچ ہوئے نیں، کل وی چار میچ کھیڈے گئے نیں اور اج انشاءاللہ تعالیٰ دو سیمی فائنل مقابلے۔ جو پہلا مقابلہ کھیڈیا جائے گا پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دا، جو کل والا یادگار میچ شائقین کبڈی نے ویکھیا ہے، اوہناں لوکاں نے دسنا ہے جنہاں کل ایہہ میچ ویکھیا۔ اک دفعہ تاڑی مار کے دسنا ہے کہ کل والے میچ دی چس آئی ہے کہ نہیں۔ بھرپور مقابلہ ویکھن نوں ملیا ہے کل کہندے پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دا۔ اج فیر اک واری پاکستان ایئر فورس اور پاکستان واپڈا دا وی یادگار میچ ویکھن نوں ملے گا اور فیر پتہ لگے گا کہ کیہڑی ٹیم ہے جو فائنل دے وچ سامنا کرے گی۔ اج پاکستان آرمی اور ایچ ای سی چوں جیہڑی ٹیم ون کرے گی، فائنل وچ کوالیفائی کر جائے گی۔ گو اگر غور کیتا جائے تے پاکستان آرمی دی ٹیم اک مضبوط ٹیم نظر آؤندی ہے، لیکن میدان دے وچ پتہ چلنا ہے کہ ایچ ای سی دے جو پڑھے لکھے نوجوان نیں، ویل ایجوکیٹڈ پڑھے لکھے نوجواناں دی جو ٹیم ہے، جنہاں چ بہت سارے نوجوان ایسے نیں جنہاں نے بی ایس آنر کیتا ہے، ایم فل کیتا ہے، گریجویٹ طالب علم، پڑھی لکھی نوجواناں دی ٹیم جو میدان دے وچ پرفارمنس واسطے بھرپور تیاریاں چ اے۔ اس توں پہلاں وی ایچ ای سی دی ٹیم وڈے وڈے ایونٹ دے وچ اچھی پوزیشن لے چکی ہے۔ 2009 دے وچ وی کہندے سیمی فائنل دے وچ کھیڈیا ہے، 2011-12 وی سیمی فائنل کھیڈے نیں، فیر 2016 دے وچ وی کہندے national the semi final H E سی دی ٹیم نے، اور اج 2026 چ وی کہندے سیمی فائنل دے وچ مد مقابل پاکستان آرمی ہووے گی۔ اج وی کہندے یادگار میچز ویکھن نوں ملن گے۔ ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور اسی دل دی اتھاہ گہرائیاں دے نال کرنل نبیل احمد رانا صاحب نوں خوش آمدید کہندے آں۔ ویلکم، بخیر راغلے۔ کل وی اپنے کھلاڑیاں دی حوصلہ افزائی واسطے گراؤنڈ دے وچ موجود سن۔ اج فیر جو پہلا سیمی فائنل مقابلہ پاکستان army versus higher education commission دیاں ٹیماں دے درمیان ہووے گا۔ اسی اک دفعہ فیر کرنل نبیل احمد رانا صاحب نوں جی آیاں نوں کہندے آں۔ ادھر چوہدری شہباز رندھاوا صاحب، رانا عمران خان صاحب باقاعدہ طور تے ویلکم کر رہے نیں۔ نال ہی نال پاکستان آرمی دے کوچز سلمان جٹ، بھائی فیصل صوبیدار، نصیر جٹ صاحب میدان دے وچ موجود نیں۔ ٹیماں کائنڈلی جلدی آیو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، یفقہوا قولی۔ کہ شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، تاں سب اپنے مسئلے میں حل کرنا چاہنا۔ کہ اوہدے بنا مینوں ہور نہ کجھ وی سجھدا اے، تاں جس دیوے نوں اوہ آپ بالے، اوہ کد کسے کول بجھدا اے، اوہ کد کسے کول بجھدا اے۔ کہ لاریب پھلاں تے کلیاں دا رب اے، لاریب پھلاں تے کلیاں دا رب اے، تاں نبیاں رسولاں تے ولیاں دا رب اے۔ جے منگو گے تھوڑا تاں وی دیندا رجا اے۔ مینوں تاں ساگر بس اینا پتہ اے کہ اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ مینوں تاں ساگر بس اینا پتہ اے۔ تاں میرے عرب شریف جے چن ورگا، میرے عرب شریف جے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکدا، بلکہ زمانے دے سب شاعراں دا ایڈا سوہنا خیال نہیں ہو سکدا۔ اوس دا ثانی تے اک پاسے پیدا دوجا بلال نہیں ہو سکدا، پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ تے علی علی پکاردا جگ سارا، علی علی پکاردا جگ سارا، پر علی کہن دا مینوں نہ ول آیا، تے جیہنوں ول آیا اوہ ولی ہویا۔ علی لے کے رحمت دی چھل آیا، تے مشکل اوس انسان دی حل ہو گئی۔ دوارے علی دے جو وی چل آیا، بوہے علی دے جو وی چل آیا۔ اور کہ سوچ کھاں بندیا، کی ہوندا ساڈے مندیاں دا، جے رب ہوندا کلے چنگیاں دا، جے رب ہوندا کلے چنگیاں دا۔ لو تساں سارے چنگے او، رب تہانوں ہور چنگے ہون دی توفیق دیوے۔ سو میں تہاڈا بھائی کامران جٹ کبڈی بلارا، ملک صفدر صاحب انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، اور جناب اوہناں دے نال ساڈے ماسٹر نعیم صاحب اور ہیرا بھائی، ساڈے بھائی جی، انشاءاللہ سارے جیہڑا ساڈے کمنٹیٹراں the panel ہے، سارے بھائی جی انشاءاللہ پنجابی بولاں دے راہیں تہاڈے نال اک اک سیکنڈ دی جیہڑی گل بات ضرور سانجھی کردے رہواں گے۔ چیچے طور تے دھن واد۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، اج تیجا دیہاڑا اور دو سیمی فائنل میچ۔ جی، زندہ باد۔ اور کرنل نبیل احمد رانا صاحب پورے ایکسائٹڈ نیں، پورے ویلے سر ہی آ کے بہہ گئے نیں اپنی کرسی تے۔ پاکستان آرمی دی کارکردگی دیکھ کے بہت زیادہ ایکسائٹڈ نیں کرنل نبیل احمد رانا صاحب، secretary sports, Pakistan army sports directorate, president Pakistan تائی کمانڈو فیڈریشن، کرنل نبیل احمد رانا۔ ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، پخیر راغلے۔ ایدھرلے بنے ایچ ای سی دے گبھرو بالکل تیار بر تیار، ٹیماں گراؤنڈ چ آؤ۔ چوہدری نوید جٹ صاحب، سر ویلکم، جی آیاں نوں، خوش آمدید۔ ایدھرلے بنے ساڈا بھائی محمد اسد گجر، پاکستان واپڈا نال پیار سانجھا۔ سو thanks, love you, زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور جی ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، بہت مہربانی مرزا بلال صاحب۔ ذرا ٹیماں نوں کال کرو، منظور بٹ جی، اور چونا لگ جائے گراؤنڈ چ، چونا ذرا گوڑھا کر دئیے ذرا بھائی شاہ صاحب۔ ایہہ ریفری صاحب کہہ رہے نیں کوئی پرابلم نہ آئے کسے قسم دی، چونا تھوڑا گوڑھا کر دئیے، لائناں ذرا گوڑھیاں کر دئیے، تھوڑا بولڈ کر دئیے گوڑھیاں ذرا۔ اور جی ایچ ای سی دی ٹیم 2009 توں لے کے اج تیکر اپنا چوتھا سیمی فائنل مقابلہ، چوتھی وار سیمی فائنل راؤنڈ کھیڈن واسطے بالکل تیار بر تیار۔ Higher education commission. Army کتھے سر؟ آؤ پلیز، اس طرح نہ کریا کرو، ٹیم گراؤنڈ چ آ جے۔ کوچ صاحب، سلمان جٹ جی، سلمان جٹ صاحب، تہانوں مبارکباد اے کہ بہت ودھیا ٹیم پرفارم کیتا کل اور بہت اچھا میچ اور بہت چنگی کبڈی ویکھن نوں ملی۔ اوہ کہندے آ نا کہ ویکھ کے آ بے خوف جوانی، شوق اڈاراں مارے، مینوں ایہہ گل یاد نہیں رہنی کون نیں جتے ہارے۔ میں تے کبڈی کھیڈ دا عاشق، عاشق شیر جوانی دا، شیر جوانی جیہنے پیار دے بوٹے آن شنگارے۔ ہار جت تے میدان دے وچ آ، لیکن کبڈی بہت نیٹ اینڈ کلین ویکھن نوں ملی آ۔ اور کل عوام دا رش تسیں ویکھدے پئے سی، اج وی پیروں پیر عوام دا رش، کبڈی دے پریمی، کبڈی دے شائقین، سٹیڈیم پیروں پیر مکمل طور تے بھردا پیا اور اجے عوام باہر اینی بہت زیادہ کھڑی آ۔ ایدھرلے بنے ہائر ایجوکیشن کمیشن ٹیم میدان دے وچ اتردے پئے شہزادے صدقے۔ زندہ باد ہائر ایجوکیشن کمیشن، رانا ماجد شہزادہ، رانا امجد اقبال صاحب دی ٹیم میدان دے وچ 2009 دی نیشنل کبڈی چیمپئن شپ پہلی واری پارٹیسپیٹ کیتا۔ اودوں رانا ماجد شہزادہ سی کپتان، ٹیم منیجر سن رانا امجد اقبال صاحب۔ اج اپنا چوتھی وار سیمی فائنل راؤنڈ کھیڈن واسطے، پنجویں وار سیمی فائنل راؤنڈ کھیڈن واسطے تیار بر تیار۔ تن نیشنل چیمپئن شپ دے وچ ایہہ ٹیم تھرڈ پوزیشن لے چکی آ۔ میدان دے وچ اتردے پئے 2011، 2012، 2016 اور 2026 دے وچ سیمی فائنل راؤنڈ کھیڈ چکی team higher education young star kabaddi کھڈاریاں دی ٹیم۔ ایہہ اوہی ٹیم آ، ایہہ کبڈی دی نرسری آ۔ ایتھے ہی نواز ماجو ورگے شہزادے، ذوالقرنین ڈوگر ورگے شہزادے، رانے علی شان ورگے دنیا دے مہان نام ایسے ٹیم دا کدی حصہ رہ چکے نیں۔ نواز ماجو رہ چکیا حصہ، رانا نعیم بابر ایسے ہی ٹیم چوں کھیڈ کے اگانہہ ودھیا۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور قیصر گجر سیوی والا کل بڑا ودھیا پرفارم کردا پیا سی، اوہ وی ایسے ٹیم دا حصہ رہ چکیا۔ ایچ ای سی ہائر ایجوکیشن، پڑھے لکھے نوجواناں دی ٹیم اور پہلی وار ایہہ پاکستان دے وچ ایہہ یونیورسٹیاں دی ٹیم ترتیب دتی ہائر ایجوکیشن کمیشن نے، جیہدے وچ ایہہ پاڑو نوجواناں نوں، سٹوڈنٹاں نوں کھیڈن دا موقع ملیا۔ زندہ باد رانا ماجد شہزادہ پہلی واری ٹیم دا کپتان بن کے 2009 چ اتریا سی۔ اج ٹیم بہت ودھیا پرفارم کرن لگ پئی اے اور سیمی فائنل راؤنڈ کھیڈن واسطے بالکل تیار بر تیار۔ جی بالکل ملک جی، HEC، higher education commission دی ٹیم جو پڑھے لکھے، ویل ایجوکیٹڈ کھلاڑی نیں، یقینی طور تے ایہہ اوہ کھلاڑی نیں جیہڑے پاکستان دے وچ پنج میگا ایونٹ دے وچ سیمی فائنل کھیڈ چکے نیں۔ جیویں تسیں گل کر رہے سو کہ رانے علی شان ورگے، ذوالقرنین ڈوگر ورگے اور نال ہی نال رانے نعیم بابر ورگے جو پڑھے لکھے ویل ایجوکیٹڈ نوجوان ایسے ہی پنیری توں پاکستان لیول تے جا کے پاکستان دی نمائندگی کردے رہے نیں۔ سو اج فیر 2026 دا جو سال اور یقینی طور تے اس سال دے وچ وی میگا ایونٹ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، جیندا پہلا سیمی فائنل مقابلہ اج فیر کہندے HEC مد مقابل پاکستان the top دی ٹیم کہندے پاکستان آرمی۔ اج فیر اک یادگار اور شاندار میچ تھوڑی دیر توں بعد ویکھن نوں ملے گا۔ اس ٹائم گروپ فوٹو سیشن واسطے آفیشل ٹیم خالد گجر، احسن رشید گجر، استاد سلطان بری، رانا محمد اکرام صاحب، پروفیسر شناور صاحب، ساجد فرید تارڑ، ادھرلے بنے ہائر ایجوکیشن دے نوجوان احسن ڈوگر، سردار محمد اکرم ڈوگر دا پتر، اپنے ویلے دا منیا پرمنیا نام سردار محمد اکرم ڈوگر، اوہدا پتر میدان دے وچ۔ ادھر چاچے فرزند علی دا پتر وی بالکل ریڈی، عبداللہ ڈوگر، کاشی سنگھیڑا بالکل تیار بر تیار، علی رضا والا، یامین والا، چک نمبر 62، جیم وچ چنن کے، نوجوان بالکل تیار بر تیار۔ صدقے۔ ایدھرلے بنے ٹیم اترن لگی میدان دے وچ، پاکستان آرمی دے چیتے استاد نذیر احمد چٹھہ ٹیم لے کے اتردا پیا میدان دے وچ۔ شہباز پاڈا، حاجی مغل، طلحہ منیر گجر، احسان وٹو، عقیل انصاری، میدان چ میاں مقدس، عبیداللہ سنگھیڑا، ببلی جٹ۔ بلے بلے کراؤن واسطے پاکستان آرمی دے چیتے، علی بڑیچ لاہوریا، عاصم راجہ، راجہ جانی جٹ۔ پین گے بھنگڑے تے ڈھول ہن وجے گا، مرزے دی بکی وانگوں کیہڑا ایتھے بھجے گا۔ میدان دسے گا کہ کون جائے گا جت کے، جت کے، جت کے۔ جی، اور ملک جی، پاکستان آرمی نے کل وی یادگار پرفارمنس دتی اے۔ پچھے جامی جھنگ والا، 15 نمبر دی شرٹ پہنی، استاد حفیظ اللہ دا پتر، ایہہ وی نوجوان کہندے آؤن والے ویلیاں چ اک وڈا ناں پیدا کرے گا۔ کل وی یادگار جپھے کیتے نیں۔ پاکستان آرمی دا سیٹ، ملک جی، کیویں دا ویکھدے او؟ لیکن نعیم صاحب، مینوں علی وڑائچ لاہوریا نظر نہیں آ رہیا وچ، اور لاگے شوکت سپاں والا وی نظر آف لائن چ نہیں آ رہیا۔ ایہہ کوئی سٹریٹجی اے؟ احمد رضا شرفی نظر نہیں آ رہیا۔ شاید ایہناں نے کھڈاریاں نوں تھوڑا جیہا ریسٹ دتا وچوں آف لائن چ، اپنے سٹاپراں نوں تھوڑا جیہا ریلیکس کر رہی اے آرمی۔ شاید سٹریٹجی کوئی اس طرح دی معلوم ہو رہی اے مینوں۔ جی بالکل ملک صاحب، یقینی طور تے پاکستان آرمی دے ایہناں کھلاڑیاں نے، شوکت سپاں والے نے اور علی وڑائچ لاہوریے نے، احمد رضا شرفی نے جو رات والا میچ کھیڈیا، بڑی محنت کیتی اپنی ٹیم واسطے۔ اج اس میچ نوں تھوڑا جیہا لائٹ لے کے کھیڈ رہے۔ اور غلام فرید ٹوکے دی کپتانی، ایہہ وی پاکستان آرمی دے کوچز دا بہت ودھیا شاید غالباً فیصلہ سی کہ کل تسیں ویہندے رہے کہ ٹوکا وی گراؤنڈ دے وچ بہت ہی ایکسائٹڈ ہون دے نال نال بہت ذمہ داری دا ثبوت دے رہیا سی غلام فرید ٹوکا۔ بالکل، لائٹاں والے بھرا دے اگے کائنڈلی اپیل کرنے آں کہ مہربانی کر کے لائٹاں کلیئر کر دیو۔ جیہڑیاں لائٹاں تھوڑیاں جیہیاں خراب نیں، کائنڈلی ایہناں نوں کریکٹ کر دیو، مہربانی۔ جو لائٹاں والا ساڈا ویر ساڈی گل سن رہیا اے۔ استاد شبیر صاحب بڑے پرامید نیں، فیصل قدیر صاحب، نذیر چٹھہ صاحب، استاد نصیر جٹ قادر آباد اور سلمان جٹ تے بہت ایکسائٹڈ آ کہ کوچ بنیا اور ٹیم نے بہت ودھیا پرفارم کیتا۔ زندہ باد جی۔ ادھر کرنل نوید احمد رانا صاحب بھرپور طور تے دعا گو وی نیں اپنی ٹیم واسطے اور بہت اپریشیئیشن دے رہے نیں، بہت تھاپڑا دتا اپنی ٹیم نوں کل وی آ کے۔ اچیچا طور تے بھرپور ٹائم کڈھدے نیں، جدوں وی میلے پھبدے نیں، اپنے نوجواناں نوں دعاواں دین واسطے، تھاپڑا دین واسطے اپڑ جاندے نیں۔ کرنل نبیل احمد رانا صاحب، اک واری فیر خوش آمدید، سیکرٹری سپورٹس ڈائریکٹوریٹ پاکستان آرمی، ویل ڈن، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اگوں انٹر سینٹر کہندے ساڈا آ رہیا آرمی کبڈی چیمپئن شپ دا، اوتھے وی کہندے ایشین سٹائل دے گبھروآں نوں بھرپور طور تے اپریشیئیشن ملے گی۔ زندہ باد جی۔ جی بالکل۔ اور اسیں جیویں گل کر رہے ساں کہ پاکستان آرمی دے اج تن مین سٹاپر جیہڑے نیں، شوکت سپاں والا، علی وڑائچ لاہوریا، احمد رضا شرفی گراؤنڈ چ نظر نہیں آئے۔ سو اسیں ملک صاحب فیل کر رہے ہاں کہ اس میچ نوں جیویں پاکستان آرمی تھوڑا جیہا لائٹ فیل کر رہی اے، اپنے وڈے کھڈاریاں نوں ریسٹ دے رہی فائنل واسطے۔ باقی کھڈاری باقی وی چنگے نیں۔ اور غلام فرید، ٹوکے تے اگے میں گل کردا پیا ساں کہ ٹوکے دی جیہڑی ذمہ دارانہ کیپٹن شپ اے، کپتانی، ایہنے گراؤنڈ دے وچ نوجواناں نوں بھرپور طور تے ٹیکنیکل طریقے نال اور بڑا پرجوش نظر آ رہیا سی، ایموشنل نظر آ رہیا سی کل غلام فرید ٹوکا۔ اور کپتان بنیا، کپتان تے یقیناً ذمہ داری ہوندی اے، بہت زیادہ ذمہ داری ہوندی اے کہ بہت ہی، کیونکہ میچ بہت تگڑا کھیڈیا کل، بہت ودھیا میچ سی۔ پاکستان ایئر فورس نوں اوہدے کول میچ ون کرنا اک غیر معمولی گل اے، کیونکہ اوہدی گل کریے اودھر وی پاکستان کی دنیا دے منے پرمنے نام پاکستان ایئر فورس دے وچ سن۔ بالکل، پاکستان ایئر فورس وچ وی بلال محسن ڈھلوں ورگے دنیا کبڈی دے ٹاپ they reader موجود سن، لیکن سو اک اچھا ٹف مقابلہ ویکھن نوں ملیا۔ لیکن ایچ ای سی دی ٹیم نوں وی اسیں لائٹ نہیں لے سکدے۔ ایچ ای سی دے وچ وی ملک صاحب بڑے اچھے اور خوبصورت سردار عبداللہ ڈوگر ورگے ریڈر موجود نیں۔ اور نوجوان، نواں نوجوان جیہڑا پرفارمنس دے رہیا اج کل، حبیب اللہ کیانی، علی رضا والا، ایہہ وی نوجوان فیلڈ دے وچ جا کے، سول میچز دے وچ جا کے ایہہ بہت عمدہ پرفارمنس رہی آ۔ لیکن اج وی گو کہ اودھر تجربہ وڈا اے، ٹیم وڈی اے آرمی دی، لیکن ایہہ نوجواناں دے وچ پورا اس ٹائم سٹیمنا اے، پوری ہمت اے، پوری ٹیکنیک نیں، ینگ سٹار نیں۔ اور اگر ایہہ میچ تے جتنا ہارنا اک بعد دی گل اے، لیکن میں سمجھدا کہ ایچ ای سی دے گبھروآں نوں سکھن دا وی بہت ودھیا موقع ملے گا اج۔ سکھن دے نال نال کہندے اودھر دوسری سائیڈ تے جو ریمبو کھڑا اے، ریمبو وی پوری جان لڑا دے گا اس میچ واسطے۔ نال ہی نال کاشی سنگھیڑے ورگے جاپھی، اوہ وی ساڈے ینگ نوجوان نیں جو کوشش کرن گے کہ اچھیاں یاداں لے کے ایہناں گراؤنڈاں دے وچوں جائیے۔ اس وڈا ایونٹ جو پاکستان دا میگا کبڈی ایونٹ، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، پاورڈ بائی فاطمہ فرٹیلائزر۔ اور ایچ ای سی والے گبھرو کہہ رہے نیں کہ آرمی نوں آپاں بالکل کوئی ایہو جیہا موقع نہیں دینا کہ اسیں بالکل ایزیلی ساڈے کول میچ جت سکن۔ اسیں بھرپور فائٹ کراں گے۔ کہندے اسیں دسنا ضرور آ، تسیں سوا سیر دے او تے اسیں سیر تے ہیگے آں۔ آپاں بالکل کہندے اس ٹائم پورے ایموشن نال، پوری ہمت نال، پوری آپاں سپورٹس مین شپ دا مظاہرہ کراں گے اور چنگی کبڈی عوام نوں ویکھن نوں ملے گی۔ کل جیہڑا پہلا میچ ہویا اے ایس ایف دا اور ایچ ای سی دا، اوہ میچ وی کوئی عام تے معمولی میچ نہیں رہیا۔ اس میچ دے وچ وی ہر ریڈ تے اور لوکاں دی ایکسائٹمنٹ جیہڑی نال نال سی، کوچز اور کپتاناں دا، کھڈاریاں دا جیہڑا لطف لے رہے سی کھیڈ دا، اور یقین کر کے جانا جے بہت ہی مزیدار میچ ویکھن نوں ملیا کل وی۔ ادھر کرنل نبیل احمد رانا صاحب تے شہباز احمد رندھاوا صاحب، باقاعدہ طور تے گراؤنڈ دی رونق، زندہ باد، زندہ باد۔ اور کھڈاریاں نوں پروموٹ کرن دے وچ پاکستان آرمی دا ہمیشہ ہی پازیٹو اور کلیدی کردار رہیا ہے۔ کسے وی گیم دی گل کریے تے پاکستان آرمی دے سپورٹس ڈائریکٹوریٹ نے بھرپور طور تے کھیڈاں نوں اپریشیٹ کیتا اور پاکستان دی قومی ٹیم دے وچ وی نمائندہ کبڈی کھڈاری پاکستان آرمی نے بہت زیادہ ٹیم دے نال جوڑے نیں۔ زندہ باد کرنل نبیل احمد رانا صاحب، سر بہت بہت شکریہ، بہت تھینکس، زندہ باد جی۔ جی بالکل۔ ادھرلے بنے وی اپڑ چکے نیں۔ میں اگے گل کردا پیا ساں کہ اج پنجویں وار ایچ ای سی دی ٹیم اپنا سیمی فائنل راؤنڈ کھیڈن واسطے تیار بر تیار۔ محمد ارشد ستار چوہدری صاحب، ایہہ ٹیم دے نال بھرپور سانجھ ایہناں دی، سپورٹس ڈائریکٹوریٹ، یو سی پی اور بہت ساری محبت ٹیم دے نال۔ پریزیڈنٹ پاکستان ریسلنگ فیڈریشن، ایہناں دے نال نال ڈپٹی سپورٹس ڈائریکٹر جناب مدثر مشتاق صاحب بالکل گراؤنڈ دا حصہ نیں اور ایچ ای سی دی ٹیم دے نال بہت ساریاں دعاواں، بہت سارا تھاپڑا، بہت ساری محبت۔ جی، جیویں کہ محسوس کر رہے ہاں کہ میچ لائٹ ہوئے گا، لیکن امید کرنے آں کہ اک یادگار اور اچھا مقابلہ ویکھن نوں ملے گا۔ چوہدری ارشد ستار صاحب اپنے کھلاڑیاں دی، اپنے ہائر ایجوکیشن کمیشن دے نوجواناں دی حوصلہ افزائی واسطے گراؤنڈ دے وچ موجود نیں۔ ادھرلے بنے کرنل نبیل احمد رانا صاحب، چوہدری شہباز رندھاوا صاحب بالکل گراؤنڈ دے وچ موجود۔ ایہناں کھلاڑیاں دے نال یادگاری لمحات۔ پاکستان آرمی جو اج 2026 سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دا سیمی فائنل مقابلہ کھیڈن جان والی ٹیم دے نال فوٹو سیشن، باقاعدہ طور تے گروپ فوٹو، یادگاری لمحات کیمرے دی اکھ دے نال ریکارڈ کیتے جا رہے نیں۔ پر کہندے نیں کہ ہوائیں کریں گی فیصلہ روشنی کا، ہوائیں کریں گی فیصلہ روشنی کا، جس دیے میں دم ہوگا وہ ٹک جائے گا۔ جو محنت کرے گا اوہی کامیاب ہوئے گا۔ کہ محنت کر، محنت دے نال گل بندی اے، کسے دی اج بندی اے، کسے دی کل بندی اے۔ میدان دے وچ پتہ لگے گا کہ کیہڑی ٹیم اج چنگی پرفارمنس دیندی اے اور سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026 دے فائنل چ جاندی اے۔ لو جی، کرنل نبیل صاحب اس وقت یادگاری لمحات اپنی ٹیم دے نال گزار رہے نیں۔ ایدھر میں ویکھ رہیا گراؤنڈ دے وچ بلال کمانڈو، بہت ہی سپر ڈوپر کبڈی کھڈاری، بھاولی جٹ، اور اودھر ساڈا بھائی جامی جھنگ والا، اور نال نال راجہ عاصم، میاں مقدس، استاد نذیر چٹھہ صاحب، موسٹ welcome سر، اور نال نال استاد نصیر چھیرا، اور اودھر میں ویکھ رہیا بہت ہی سپر ڈوپر کبڈی ٹیم HEC۔ اج دا پہلا سیمی فائنل میچ کھیڈیا جائے گا اس میدان دے اندر۔ کیہڑی ٹیم چیمپئن بنے گی اج دی اس میچ دی؟ چوہدری شہباز بدیشہ صاحب، موسٹ welcome, خوش آمدید۔ اور اودھر HEC team دے نال اک یادگاری تصویر، کرنل نبیل صاحب، چوہدری شہباز رندھاوا صاحب، انتہائی شکریہ۔ رانا ماجد صاحب، ہیڈ کوچ HEC kabaddi ٹیم۔ جی کہ نچدے پنجابی ڈگا ڈھول تے لوا کے، نچدے پنجابی ڈگا ڈھول تے لوا کے، کھیڈدے نیں کھیڈاں جند تلی تے ٹکا کے۔ اودھر کبڈی دے جو ڈھول وج گئے نیں اور ڈھول دی تھاپ ایہہ دس رہی اے کہ HEC اور پاکستان آرمی دا جو مقابلہ شروع ہون جا رہیا اے۔ اسی سلام پیش کرنے آں پاکستان کبڈی فیڈریشن نوں، خصوصی طور تے چیئرمین پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب اور پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین صاحب دی محبت نوں سلام۔ خصوصی طور تے سلام پیش کرنے آں محمد سرور رانا صاحب، سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن، جنہاں ہمیشہ ہی پاکستان دے وچ جاندار اور شاندار کبڈی دے ایونٹ کروائے نیں، ورلڈ کپ جیسے ایونٹ، ایشیا کپ جیسے ایونٹ آرگنائز کیتے نیں۔ لو، اس سمیں میدان دے وچ اک پاسے پاکستان آرمی، دوئے پاسے HEC higher education اور میدان دے وچ سیمی فائنل میچ کھیڈیا جان رہیا اے۔ تھوڑے سمیں توں بعد شروعات ہوئے گی اور اچیچے طور تے بہت وڈا دھنواد اے پاکستان کبڈی فیڈریشن دا اور سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ لائلپور فیصل آباد ملک پور سٹیڈیم دے وچ درشکاں دا وی کہندے عین ٹھاٹھاں ماردا اکٹھ اے۔ اک پاسے کہندے کوچ نصیر جٹ ہونی اے اور کہندے دوئے پاسے HEC higher education اور چوہدری طاہر وحید جٹ صاحب، بہت وڈا دھنواد اے اور کہندے سرور رانا جی دا دھنواد کردے آں، چوہدری شہباز احمد رندھاوا صاحب اور جناب سردار فقیر حسین ڈوگر صاحب، بہت وڈا دھنواد اے۔ اور جیویں کہندے ماسٹر نعیم صاحب کہندے ہوندے آ کہ اوہ تاں گیم نہیں کدے وی مردی، او جس دے ہون سپورٹر، او ککھاں توں پج گئی کروڑاں، ایہہ جیوندے رہن پروموٹر، او فین ہے دنیا ساری کر لئی، کی چڑھدے کی لہندے، او متراں دے کبڈی کپ دے، آہ دیکھ للکارے پیندے، او متراں دے کبڈی کپ دے، آہ دیکھ للکارے پیندے۔ لو، اس سمیں میدان دے وچ HEC ولوں عبداللہ ڈوگر اے، علی رضا والا اے، باڑ چننکے دی دھرتی، چوہدری یامین والے ہونی اور کہندے چوہدری شاہ جہان والے ہونی مان کردے آ اپنے بھتیج دے۔ کرنل نبیل رانا صاحب دا دلوں دھنواد کردے آں، جناب اپنے کھڈاریاں دی کھیڈ دیکھن واسطے پجے ہوئے آ۔ اور اچیچے طور تے چوہدری شافع حسین صاحب، چوہدری سالک حسین صاحب دا دلوں دھنواد کردے آں۔ اچھا، مینوں اک دسیو، کی گل آ لائٹاں نوں؟ اسیں جیہڑا وی بھائی اعلان کردے آں، اسیں خود نہیں بول رہے ہوندے۔ آہ گرم اے جی۔ جی کہ کھیڈاں وچوں کھیڈ کبڈی شان پنجابیاں دی، اس دے وچ ہی وسدی لوکو جان پنجابیاں دی۔ وچ میدانے بھڑنا ہوندا کم دلیراں دا، کھیڈ کبڈی کھیڈنا شوق پنجابی شیراں دا، کھیڈ کبڈی کھیڈنا شوق پنجابی شیراں دا۔ ایدھر شہباز ورک پاڈا، احسن رشید گجر صاحب، ریفری صاحب، باقاعدہ طور تے کھڈاریاں نوں چیک کیتا جا رہیا اے کہ کسے کھڈاری نے تیل، بام، گریس جاں کوئی تھندی چیز دا استعمال نہ کیتا ہووے۔ بس زندہ باد۔ عاصم راجہ ریڈی، عبیداللہ سنگھیڑا بالکل تیار بر تیار، اپنے آپ نوں وارم اپ کردا پیا۔ دوجے بنے وی شانی گجر، دوسرے سیٹ علی رضا والا، عبداللہ ڈوگر اپنے آپ نوں بالکل وارم اپ کر رہے نیں۔ HEC دے گبھرو پاکستان آرمی دے پہاڑاں دے نال متھا لاؤن واسطے تیار بر تیار۔ ہن ایتھے لگنا پتہ کہ جتنا کنے، کہ ویکھ کے کھڈاریاں نوں ہاں ٹھرے ہوئے نیں، جُسیاں چ ٹل تے طوفان بھرے ہوئے نیں۔ کوڈی دی نئیں کھیڈ نئیں، پگ ہے پنجاب دی، کوڈی دے کھڈاری تصویر نیں شباب دی۔ کوڈی نری کھیڈ نئیں، پگ ہے پنجاب دی۔ پنجاب دی پگ، بلکہ ایس ٹائم پورے پاکستان دی پگ بنی ہوئی گبھرو، کیونکہ دوجے ملکاں چ جا کے کہندے نیں کھڈاری ملکاں دے امن دے، محبت دے سفیر ہوندے نیں۔ پورے دنیا دے وکھ وکھ ملکاں چ جا کے کبڈی پیش کردے نیں۔ تسی ویہندے پئے کہ عوام، پبلک، اج میلہ، اج تندرستاں دا میلہ، میلہ نہیں بیماراں دا۔ ہن میلی بن کے ویکھ سوہنیا، میلہ یاراں دا، یاراں دا میلہ۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026 دا سیمی فائنل سیشن، پہلا میچ۔ کبڈی دے پریمیاں دی تعداد، سٹیڈیم ملک پور فیصل آباد کبڈی سٹیڈیم، بلے بلے دا ماحول۔ پاکستان کبڈی دی جت زندہ باد۔ اج دنیا نوں میسج جاندا پیا کہ پاکستان کبڈی فیڈریشن کھیڈاں دی چاہندی پروموشن۔ ویکھو عوام واسطے بندوبست، ویکھو دنیا دا ہجوم، کبڈی دے پریمیاں نوں پوری پراپر انٹرٹینمنٹ۔ بلے بلے صدقے۔ جی بالکل ملک جی، جے پاکستان آرمی دے کھڈاریاں دی گل کریے تے اج اس میگا ایونٹ دے وچ اوہ کھلاڑی یاد آؤندے نیں کہ جنہاں پاکستان آرمی دی نمائندگی کیتی اے۔ غلام علی بٹ ورگے، اکرم سینئر ورگے، اسلم نوری ورگے، شمس لطیف ورگے، منظور منو ورگے، عبدالجبار ورگے، استاد چھادے رینچ ورگے۔ تے سجاد گجر ورگے دنیا دے منے پرمنے نام ایہہ پاکستان آرمی دا حصہ رہے نیں۔ مطلوب احمد مطلوبہ، شمس لطیف ساہی، ایہہ لوک پاکستان آرمی دا حصہ رہ چکے نیں۔ زندہ باد۔ ایچ ای سی نے وی ایسے ایسے گبھرو پیدا کیتے نیں۔ پشناور صاحب، ذرا مہماناں نوں انٹر ہو لین دیو، فیر آپاں کبڈی شروع کردے آں۔ اودھرلے بنے مہمانِ خصوصی، 1122، ذرا اپر جے، 1122، سردار فقیر حسین۔ پریزیڈنٹ ڈویژنل کبڈی ایسوسی ایشن، ایہناں دے نال نال چوہدری محمد رفیق گڈو صاحب، چوہدری شہباز احمد رندھاوا، رانا عمران احمد خان اپنے معززین دا تعارف۔ دیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، دے لوک پنجابی۔ رانا علی عباس خان، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ اور میڈم ساجدہ لطیف صاحبہ، ڈسٹرکٹ سپورٹس آفیسر، بہت تھینکس، بہت بہت شکریہ۔ صدقے۔ اور بھائی، ریسکیو 1122۔ او میرے بھائی، صحیح طرح گل دسی دی، توں دسی وی نہیں، گل دوروں ہی چھڈ کے چلا گیا۔ بھائی شہباز، دسیو ایہنوں۔ کملیا بندیا، اس طرح نہ کری دا۔ ویکھو، اوہدی گل کرن آ بھائی۔ جی، اور اس ٹائم ساڈے میدان دی رونق سردار فقیر حسین ڈوگر، ایہناں دے نال نال سیکرٹری سپورٹس پاکستان واپڈا ملک محمد عمیر صاحب، سر ست بسم اللہ، جی آیاں نوں، اور ڈی جی ایف ڈی اے، ساڈے محبت والے جی، سپورٹس نال پیار کرن والے جی، جناب چوہدری محمد آصف اقبال، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، پخیر راغلے۔ ملک محمد عمیر صاحب، سیکرٹری سپورٹس پاکستان واپڈا، ڈی جی ایف ڈی اے، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ سر، 1122 دے جوان ذرا آفیشلز نال رابطہ کرن اور ایدھر سجی سائیڈ تے بھائی منظور بٹ صاحب کہیو ذرا سجی سائیڈ لائن تے۔ ایدھرلے بنے ساڈے مہمانِ خصوصی اچیچا طور تے ڈی جی ایف ڈی اے جناب محمد آصف اقبال صاحب، سر ویلکم، جی آیاں نوں، خوش آمدید۔ ملک محمد عمیر صاحب، سیکرٹری سپورٹس پاکستان واپڈا، نال نال رانا علی عباس خان، پریزیڈنٹ ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن دے پریزیڈنٹ سردار فقیر حسین ڈوگر، ست بسم اللہ، جی آیاں نوں۔ چوہدری آصف اقبال، FDA دے DG، بہت بہت شکریہ پردھاناں دے پیار دا، محبت دا۔ ملک محمد عمیر صاحب، سیکرٹری سپورٹس پاکستان واپڈا، اور بہت شکریہ سردار فقیر حسین ڈوگر صاحب ولوں اچیچا طور تے میرے واسطے کیش پرائز انعام اے۔ جناب دی محبت دا بہت شکریہ، بہت مہربانی۔ سو تھینکس سردار فقیر حسین ڈوگر صاحب ولوں اچیچا طور تے محبت، پیار، لاڈ اے، چاء اے، 20,000 روپیز کمنٹیٹر واسطے۔ بہت بہت شکریہ، بہت مہربانی۔ So thanks, love you very much سردار فقیر حسین ڈوگر۔ آ کبڈی دا کریے آغاز، زندہ باد جی۔ جی، گراؤنڈ کلیئر کر دیو کائنڈلی۔ اسی شکریہ ادا کرنے آں اپنے قابل عزت، قابل احترام DG FDA Chaudhry آصف اقبال صاحب، ملک محمد عمیر صاحب، پاکستان واپڈا، جناب منصور بھٹہ صاحب، لیسکو سپورٹس آفیسر۔ تھوڑی دیر توں بعد رائے اصغر صاحب وی تشریف لیا رہے نیں۔ سو جنے وی ساڈے مہمان خصوصی نیں، اک دفعہ فیر سب دا دل دی اتھاہ گہرائیاں دے نال شکریہ ادا کرنے آں۔ ایہہ 1122 دے جواناں نوں اندر آؤن دیو ذرا۔ ریسکیو 1122، پلیز سر، thank you میری جان۔ لو جی۔ لو جی، باقی ریزرو پلیئر باہر تے بتیاں توں باہر جان۔ بھائی عمران صاحب، ایدھر چننا چاہیدا تھوڑا جیہا، ایس سائیڈ تے۔ اور DG FDA جناب محمد آصف اقبال صاحب، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026 دے پہلے سیمی فائنل دے اچیچا طور تے مہمان خصوصی۔ ایہناں دے نال نال جناب ملک محمد عمیر صاحب، سیکرٹری سپورٹس پاکستان واپڈا، اور نال نال میں ویکھدا پیاں سردار فقیر حسین ڈوگر، نال نال میں ویکھدا پیاں رانا علی عباس خان صاحب، ڈویژنل پریزیڈنٹ، نال نال چوہدری محمد شہباز احمد رندھاوا، ڈویژنل جنرل سیکرٹری اور سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن جناب طاہر وحید جٹ، بالکل نال نال چوہدری محمد رفیق گڈو، رفیق گڈو جی زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کبڈی دا ہون لگا جو آغاز، پہلی ریڈ کرن واسطے منڈا کون ہوئے گا تیاری؟ 1122، please come here. ایدھر آ جاؤ جی، 1122، بہت شکریہ۔ بھائی ریسکیو 1122 والیاں نوں کائنڈلی اندر آؤن دیو، مہربانی۔ جیویں کہ پنجاب پولیس والے موجود نیں۔ اللہ جاندا اج کنی کو دنیا اکٹھی ہونی آ، پتہ نہیں، کیونکہ جیہڑا اگلا میچ آ اوہدے واسطے تے اج حاصل پور رحیم یار خان توں دنیا آ رہی آ اج اسلام آباد تک۔ اور تسی منیا جے کہ غیر ملکاں چوں، دوجے ملکاں چوں، آؤٹ کنٹری چوں لوک اچیچا طور تے اپڑدے پئے نیں پاکستان اج دا میچ ویکھن واسطے۔ زندہ باد، زندہ باد۔ بہت تگڑا کبڈی مقابلہ اے، میچ وی بہت تگڑا۔ فیر اس توں بعد جیہڑا اگلا میچ آ، اوہ تے فیر سبحان اللہ۔ جی، رانا علی عباس خان صاحب، ڈویژنل پریزیڈنٹ، ڈویژنل کبڈی۔ اوکے سر، thank you sir, آپ کال کر دیتے ہیں۔ بحر کا زور کناروں سے سمجھ جاتے ہیں، عقل مند لوگ اشاروں سے سمجھ جاتے ہیں۔ زندہ باد، صدقے۔ کبڈی پہلی، ریڈ پہلی۔ رانا علی عباس خان جی، کبڈی شروع کریے بسم اللہ پڑھ کے۔ چوہدری محمد آصف اقبال صاحب، DG FDA، سر کبڈی دا آغاز۔ سردار فقیر حسین ڈوگر صاحب، کبڈی دا ہون لگا جو آغاز۔ پہلی ریڈ پین لگی، ٹر پیا شہباز پاڈا، پاکستان آرمی ولوں کرنل نبیل احمد رانا صاحب دا تھاپڑا، منڈا کبڈی ڈوگر، عمیر چیمہ۔ لگے گا پتہ کہ ٹرائی کون کرے گا، پاڈے تے کون ورے گا۔ او نکلیا چیمہ، پر نہیں، نمبر پاڈے دا، نمبر پاکستان آرمی دا۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر سرداراں دا پتر، سردار اکرم ڈوگر دا پورا منڈے دی کنڈ تے تھاپڑا، ذوالقرنین ڈوگر دا چھوٹا ویرا، ڈچکوٹیا سردار۔ کبڈی، کبڈی عبیداللہ سنگھیڑا، میاں مقدس، ویکھاں گے کنیاں تگڑیاں، سائیڈاں وڈیاں۔ او منڈے راجے عاصم نے کوشش کیتی، لیکن نمبر عبداللہ ڈوگر دا۔ کبڈی پاؤن واسطے حاجی مغل۔ او آ گیا کہندے حاجی مغل کہ رکھدا گراؤنڈاں نال گوڑھی یاری اے۔ حاجی مغل کوڈی دا برانڈڈ کھلاڑی اے۔ سامنے کہندے احسن ڈوگر کھڑا اے، نال ہی نال کہندے عمیر چیمہ کھڑا اے۔ کون نوجوان ٹرائی کرے گا؟ آ گیا احسن ڈوگر، ریمبو۔ ریمبو نے کوشش کیتی، پر پوائنٹ کہندے پاکستان آرمی دا، نمبر کہندے حاجی مغل دا۔ اگلی کبڈی پائے گا فیر علی رضا والا، ایچ ای سی دا نوجوان، Higher Education Commission, well educated team. سامنے عبیداللہ سنگھیڑا کھڑا اے، میاں مقدس تیار اے، عاصم راجہ آیا۔ کہندے سنگھیڑیاں دا پتر، کہندے عبیداللہ سنگھیڑا پاکستان آرمی دی بن گیا کندھ، کردا بلے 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 چکے جام۔ او ویکھاں گے کی بنے گا، ایہہ 30 سیکنڈ دا سماں دسے گا کہ پھس گئی جان شکنجے اندر۔ جیوں ویلن وچ گنا، پھس گئی جان شکنجے اندر۔ نمبر عبیداللہ سنگھیڑے دا۔ کبڈی پاؤن واسطے 6 چک والا منڈا، انصاریاں دا پتر، ناں محمد عقیل، لاڈلا کہندے عقیل انصاری۔ ٹر پیا اٹیک کرن واسطے۔ پتلا پتنگ جیہا منڈے دا جثہ، ہواواں نوں چیردا پیا ایس ٹائم۔ کبڈی، کبڈی الاپدا پیا منڈا۔ او ویکھو، او ویکھو، ہانی نے بانہہ پھڑن دی ٹرائی، نال ٹریا۔ آ لگنا پتہ رانا ماجد شہزادہ، کرنل نبیل احمد رانا، چوہدری محمد ارشد ستار صاحب، مدثر مشتاق صاحب، لطف سواد، کبڈی حبیب کیانی، راجہ جہلم والا، اودھرلے بنے میاں مقدس۔ او ویکھ بابلی جٹ، چیچہ وطنی، چیچہ وطنی، چیچہ وطنی ہے۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ کبڈی پاؤن واسطے طلحہ منیر گجر، پنڈ 172 گاہ بے چھجوال، فوجی منیر گجر دا پتر، جتھے انور پہلوان ورگے دنیا دے سٹار کھڈاری جمے، جتھے بابا کبڈی بابا جی سلیم گجر دا پینڈو۔ آ کوڈی، کوڈی، کوڈی کردا پیا منڈا۔ ایچ ای سی دے جاپھی اگے اگے، احسن ڈوگر، عمیر شینا، شینے دی قینچی گٹے تے گیا، ٹریا نال، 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 کھے بکھے، بانہہ پھڑدا پیا۔ نا، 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 کیسے پکڑو گے اسے؟ کیسے پکڑو گے؟ نمبر اک واری فیر آرمی دا، کبڈی عبداللہ ڈوگر دی۔ آ گیا سردار عبداللہ ڈوگر۔ پاکستان آرمی 6، ایچ ای سی 1۔ سامنے کہندے ڈوگراں دا پتر سردار فقیر حسین ڈوگر جی۔ ایہہ ویکھنا کہندے سرداراں دا پتر سامنے پا رہیا کبڈی۔ چار جاپھی تیار، وہاب علی جٹ ورگے، میاں مقدس ورگے، ویکھاں گے کون۔ او آیا کہندے وہاب علی جٹ، کردا ٹرائی، ڈوگر، جٹ، جٹ، ڈوگر۔ او کہندا اودھر وی سردار فقیر حسین ڈوگر صاحب سواد لیندے پئے نیں۔ اودھرلے بنے ڈی جی ایف ڈی اے فیصل آباد، انتہائی محترم چوہدری محمد آصف اقبال صاحب، سر بہت شکریہ۔ رانا علی عباس جی، ویکھیو کبڈی پاڈے دی، پاڈے دی، پاڈے دی کبڈی، رانا عمران احمد خان، احسن ڈوگر، ریمبو، ریمبو، ریمبو۔ نو، کیا کر رہے ہو یار؟ میں آپ کو نہیں قابو آپ کے آ سکتا، پلیز میرے پیچھے بھاگ کر اپنا وقت ضائع نہ کرو۔ آ کبڈی پے گئی ادھروں، ادھروں فیر والیاں دا پت استاد یامین والا، آ پے گئی کبڈی اک واری فیر علی رضا والا، کوڈی، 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 علی رضا والا، کبڈی، کبڈی، کبڈی۔ رنگ دیاں دکیاں، جت لین بازیاں، ہتھاں وچ پھڑے بھاویں یکے ہوندے آ، ماڑیاں گھراں دے وچ جمیاں دے رنگ تے ارادے بڑے پکے ہوندے آ۔ میاں مقدس، میاں مقدس والا۔ نو، کیا کرتے ہو بھائی؟ آپ ایسے نہ کرو، اس کی نکر کو بالکل بھی ٹچ نہیں کرنا، اوکے؟ نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ چوہدری آصف اقبال صاحب، ڈی جی ایف ڈی اے، سر لطف لیاج، رانا علی عباس خان، صدقے ڈویژنل پریزیڈنٹ، سابق ممبر صوبائی اسمبلی، سابق پریزیڈنٹ بار کونسل فیصل آباد، کوڈی حاجی مغل دی۔ آؤ آ گئے حاجی مغل سامنے، منڈا کہندے ٹرائی کر رہیا اے، پر ویکھاں گے ایہہ وی منڈا کہندے حاجی مغل پاکستان آرمی دا عین سرے والا ریڈر، ٹاپ دیاں کبڈیاں پاؤن والا۔ اودھرلے پاسے فیر کبڈی پائے گا حبیب کیانی۔ سامنے کہندے حبیب کیانی دی پیندی ریڈ۔ پاکستان آرمی دے چار جاپھی تیار۔ اک کنی تے کہندے عبیداللہ سنگھیڑا کھڑا اے۔ ویکھاں گے کون گبھرو ٹرائی کردا اے۔ سامنے نکلن ول کردا کوششاں کہ بھاویں کجھ وی کول نہیں ہوندا، پر ہتھاں وچ کشکول نہیں ہوندا تے لکھاں ٹھڈے کھانے پیندے، ایویں وٹا گول نہیں ہوندا۔ جناب ارشد ستار چوہدری صاحب، لکھاں ٹھڈے کھانے پیندے، ایویں وٹا گول نہیں ہوندا۔ آ پے گئی جو کبڈی منڈے دی، عقیل انصاری دی کبڈی پے گئی آ۔ اٹیک ہو گیا منڈے دا پالا، زہیب پالے دی کوشش، ڈبل ٹچ، نمبر ریڈر دے کھاتے۔ سردار فقیر حسین ڈوگر صاحب دی محبت دا بہت شکریہ کہ پنجابی زبان نال، پنجابی کھیڈ نال محبت کردیاں ہویاں میرے واسطے اچیچا طور تے 20,000 روپے دی محبت، انعام اے، پیار اے، چاء اے، لاڈ اے۔ سردار فقیر حسین ڈوگر صاحب، بہت شکریہ۔ ڈسٹرکٹ پریزیڈنٹ ولوں اچیچا طور تے میرے واسطے کیش انعام۔ کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ اک واری فیر۔ چل بھئی طلحہ منیر گجر۔ آؤ آ گیا بھاری بھرکم شریر والا، کہندے طلحہ منیر گجر۔ کل کہندے پاکستان ایئر فورس دے خلاف آخری کبڈی۔ بھائی علی عباس، میں ٹھیک کہہ رہیا واں؟ کل وی کہندے لاسٹ کبڈی طلحہ منیر گجر دی تے نفیس گجر دی ویکھن نوں ملی سی۔ سامنے کہندے گجراں دا پتر کردا کمالاں، اک بنے بھاری بھرکم شریر والا، پر ویکھاں گے کی بنے گا۔ گل سمیں دے نال ہووے گی۔ پوائنٹ کہندے سامنے کلیئر کر گیا منڈا طلحہ منیر گجر۔ آؤ آ گیا کہندے سردار فقیر حسین ڈوگر جی، اک واری فیر منڈا کہندے سردار عبداللہ ڈوگر۔ آؤ سامنے ڈوگر دی ریڈ۔ چل پئے ڈوگرا، آ ڈوگر دی کبڈی پے چکی۔ سنگھیڑے نوں گھوردا کینچری اکھ دے نال، نکلیا باہر راجا، عاصم راجا، عاصم راجا، راجا انٹرنیشنل کبڈی کھڈاری، لیکن نمبر ریڈر دا۔ اور ریفری صاحب ہلکا جیہا وارن وی کر رہے نیں کہ پلیز کائنڈلی بہت کھلا ہتھ نہیں چلنا چاہیدا رولز دے مطابق، لیکن کدی کدی نہ چاہندیاں ہویاں انج ہو جاندا، کھڈاری دانستہ نہیں کردے باہر کف، ریفریز بہت سمجھدے اس گل نوں۔ کبڈی پاؤندا پیا شہباز پاڈا برک دھاروالیا جٹ، کدو مدرا، الطاف بٹ the مان بنیا ہویا، کرنل نبیل صاحب دی اکھ دا تارا۔ آہ منڈا پاؤندا پیا کبڈی، زہیب پالا سندھو، ادھر ورک جٹ، سندھو جٹ، ورک جٹ۔ پیچھے ہٹو، don't touch me، کیا کر رہے ہو؟ آپ کو سمجھ کیوں نہیں آ رہی میری؟ اوکے، نمبر پاڈے دا، تاڑی مارو ذرا تاڑی اک واری۔ میلہ ہو گیا۔ پاکستان کبڈی فیڈریشن دا پیار، آ بلے بلے پبلک دا ہجوم۔ آ پا گئی کبڈی شانی گجر، 31 چک، ستیانہ بنگلہ، رانا ماجد شہزادہ۔ او کیا کرتے ہو یار؟ 2، 3، 4، 5، 6، 7، نہ، ایسے نہ کیا کرو یار۔ کلے نوں کلا، نہ گلی نہ ڈنڈا، نہ گیند تے بلا۔ ساڈی کھیڈ ہے کبڈی، پر بندہ کلے نوں کلا۔ ادھروں کبڈی پاؤندا پیا حاجی سلمان مغل۔ آؤ آ گئے حاجی سلمان مغل، کر لو جاپھیو تیاری۔ سامنے کہندے آ گیا جے حاجی سلمان مغل۔ آؤ کون کہندے احسن ڈوگر، کہندے ریمبو نے ٹرائی کیتی اے، پر پوائنٹ کہندے پاکستان آرمی دے حصے وچ جڑیا۔ اودھرلے پاسے پاکستان آرمی 12، ایچ ای سی 7۔ اگلی کبڈی فیر ویکھاں گے میدان دے وچ۔ علی رضا والا، سامنے کہندے جامی جھنگ والا تیار اے۔ او کون نوجوان ٹرائی کرے گا، کون ڈکن دی کوشش کرے گا؟ او پھل ورگا ٹچ مار کے نمبر علی رضا والا ایچ ای سی واسطے جوڑ گیا۔ ایچ ای سی 8 سن، آرمی 12۔ ہنے پوائنٹ پوزیشن اس نمبر توں بعد میں تہانوں شیئر کراں گا۔ D G F D A جناب چوہدری آصف اقبال صاحب۔ سر، لطف آ رہیا کبڈی دا جی؟ سر، مزہ آ رہیا؟ چوہدری آصف اقبال صاحب، سر بہت شکریہ کہ تسی اپنے قیمتی ویلے چوں ٹائم کڈھیا کبڈی دے کھڈاریاں نوں اپریشیٹ کرن واسطے۔ اپنے جناب ملک محمد عمیر صاحب، سیکرٹری سپورٹس پاکستان واپڈا، سر بہت بہت شکریہ۔ رانا علی عباس خان صاحب، ڈویژنل پریزیڈنٹ، سر بہت بہت شکریہ۔ جناب سردار فقیر حسین ڈوگر صاحب، ڈسٹرکٹ پریزیڈنٹ، ڈسٹرکٹ فیصل آباد کبڈی ایسوسی ایشن، سر بہت بہت شکریہ، بہت مہربانی۔ سو thanks. Secretary Punjab کبڈی ایسوسی ایشن جناب طاہر وحید جٹ جی تشریف فرما نیں، بہت بہت شکریہ۔ سابق انٹرنیشنل کبڈی کھڈاری نیں، انٹرنیشنل کبڈی کوچ نیں۔ ایشین سٹائل کبڈی دی گل کریے، سیف گیماں دی گل کریے تے طاہر وحید جٹ جی پاکستان دی قومی ٹیم دا حصہ رہ چکے نیں، پنجاب دی پولیس دی کپتانی کر چکے نیں۔ صدقے چوہدری محمد رفیق گڈو صاحب، تہاڈی محبت دا بہت بہت شکریہ کہ نیشنل کبڈی چیمپئن شپ سرسبز انٹر ڈپارٹمنٹ دے نال سانجھ رہی، محبت رہی، پیار رہیا، چاء رہیا۔ بہت بہت شکریہ۔ پہلی واٹر بریک تے پوائنٹ پوزیشن 8-12، 8-12، 8-12۔ باہر کا میدان، لگنا پتہ کہ فتح کدھر جائے گی۔ کبڈی عقیل انصاری دی۔ آؤ آ گیا کہندے انصاریاں دا پتر، کہندے سامنے پا رہیا ریڈ، کہندے عقیل انصاری۔ چار جاپھی کہندے ایچ ای سی دے، ہائر ایجوکیشن کمیشن دے۔ آؤ لا لا کے سٹدا منڈا پاکستان آرمی والا کہ پاک فوج دے جثیاں وچ اللہ پاک نے اینا کو نور پایا ہے۔ دیس اپنے دی خاطر شہید ہوندے، ایمانی جذبہ میرے حضور پایا ہے۔ جیہڑا ٹل پلیر نوں چاہیدا ہے، اللہ پاک ضرور پایا ہے۔ انج پاندے مخالف نوں ہتھ ساقی، جویں کسے لوہار جمور پایا ہے۔ آ گیا حبیب کیانی، سامنے ہلکا ٹچ مار کے، اودھر وہاب علی جٹ وی انگلی کھڑی کردا ہے، پر کہندے ڈبل ٹچ the اشارہ، ایہہ سوہرا ہے پیکا نہیں، کلے کلے آؤ پورے ٹبر دا ٹھیکا نہیں۔ لو، اودھرلے بنے فیر منڈا کبڈی پائے گا، کہندے طلحہ منیر گجر۔ سامنے چار جاپھی تیار نیں۔ او کہندے ویکھاں گے کون گبھرو ہائر ایجوکیشن کمیشن دا، کہندے HEC دا پڑھیا لکھیا کیہڑا جاپھی۔ ایہہ فرسٹ ایئر والا منڈا اے ہجے۔ او کمال کر گیا، کہندے سامنے طلحہ منیر گجر۔ چل پئی شہزادیا، پا دے کبڈی۔ رانا امجد اقبال صاحب، ٹیم منیجر HEC، بالکل نال نال۔ آہ ویکھو، واہ وہاب علی گجر، وہاب علی جٹ، وہاب علی جٹ ساہیوالیا۔ آہ منڈا اگے راہاں ملیاں، اودھر کبڈی، کبڈی، حسیب ڈھلوں جٹ، ڈھلوں، ڈھلوں، ڈھلوں ہندے نیڑے چکیا، جیویں کہندے آ سجاد گجر نے چک لیا جد ریڈر پالے توں، اج وہاب علی جٹ نے چک لیا ریڈر پالے توں۔ ریڈر ہندیاں توں چک کے بیک گیئر لا گیا منڈا۔ اودھروں کبڈی پاؤن واسطے حاجی سلمان مغل، 49 جیم وے منڈا پنڈ، اٹیک، حملہ کردا پیا۔ پہلا سیمی فائنل مقابلہ، اس توں بعد دوجی ہوئے گی ٹکر ایئر فورس اور واپڈا۔ آہ لگنا پتہ، او ویکھ منڈے دی چڑھائی، او ویکھ منڈا، او ویکھ لاہ لاہ کے ماردا پیا مغل، پر جاپھی جان نہیں چھڈدا، نہیں چھڈدا، نہیں چھڈدا۔ لیکن نمبر مغل دا، نمبر مغل دا، نمبر مغل دا۔ پر منڈے نے دسیا کہ اپنے پراں دا زور تے ازماؤنا چاہیدا، بھاویں وچھوڑے دیندیاں لمیاں اڈاریاں۔ زور تے پورا ماریا جاپھی نے۔ کبڈی پاؤن واسطے سردار عبداللہ ڈوگر۔ او آ گئے سردار عبداللہ ڈوگر، لگے گا میدان دے وچ پتہ۔ سامنے کہندے چار جاپھی، پاکستان آرمی دے چار ٹینک کھڑے نیں۔ او کون ببر شیر نوجوان، کرنل نبیل دا شیر، کرنل نبیل دا چیتا دی اج ہوئے گی۔ ایہہ گلاں سمیں دے نال ہون گیاں۔ اودھر فیر رانے اکرم دا اشارہ، ڈبل ٹچ اور نمبر ریڈر دے کھاتے وچ جڑیا۔ اور پاکستان کبڈی فیڈریشن نوں مبارکباد کہ پبلک دا ہجوم اج پورا انٹرٹین کیتا جا رہیا پورے پنجاب نوں۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دے ذریعے عوام دا ہجوم، عوام دا رش، بلے بلے والا ماحول۔ ایدھر سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب، اور انصاری نے لاہ کے پراں کیتا نا۔ آپ کیا کر رہے ہو یار، اتنا میرے قریب نہ آؤ، میں آپ کو بتا چکا ہوں کہ 1100 kV پورے ہیں ادھر بھی۔ اوکے، نمبر عقیل انصاری دا۔ چوہدری شافع حسین صاحب، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن، چوہدری سالک حسین صاحب، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن، بالکل لائیو نال نال محمد سرور رانا صاحب، سیکرٹری جنرل۔ کبڈی پے گئی اے شانی گجر دی۔ آؤ سامنے کہندے شانی گجر دی ریڈ، چار جاپھی تیار۔ کون ببر شیر نوجوان ودھ کے ٹرائی کرے گا؟ آؤ سامنے کہندے کہ ہو گئے گتھم گتھا تے وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہنے ہی کھڑنا بھئی جیہڑا جان چ بھارا۔ ہن تے نمبر اوہنے ہی کھڑنا جیہڑا جان چ بھارا۔ اودھر شانی گجر بڑے خوبصورت انداز دے نال پوائنٹ کلیئر کیتا اے۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، اج تیسرا دن، پہلا سیمی فائنل مقابلہ، پاکستان آرمی ورسز HEC۔ Kabaddi پا رہیا طلحہ منیر گجر، سامنے چار جاپھی تیار نیں۔ او منڈے نے کہندے جوڑ پایا، ویکھاں گے کی بنے گا۔ او بلے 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 بلے، کھچاں، اودھر کھچاں لا کے طلحہ منیر گجر۔ او عمیر چیمہ سامنے، کہندے عمیر چیمہ پوری بلے بلے کراؤن واسطے، پر نمبر کہندے طلحہ منیر گجر دا۔ جی، ایہہ طلحہ منیر گجر، صدقے، صدقے، صدقے۔ کوئی گل نہیں ببر شیرا، cool down please, cool down, cool down شہزادے، کول۔ اور استاد بادشاہ گل صاحب ولوں اچیچے طور تے احسن رشید گجر، گرین کارڈ وارن کیتا گیا طلحہ منیر گجر نوں کہ گراؤنڈ دے آداب نوں ملحوظ خاطر رکھیا جائے۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر۔ چل پئی گبھروآ، پا دے کبڈی۔ کبڈی پاؤندا پیا علی رضا والا۔ اک واری فیر میدان چ کبڈی، کبڈی، کبڈی الاپدا پیا عبیداللہ سنگھیڑا۔ سلمان جٹ وی پورا ایکسائٹڈ کہ کوچ بنیا تے ٹیم the performance رہی تگڑی۔ آہ لگنا پتہ، لگنا پتہ، والا، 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 نمبر ایچ مشتاق۔ کبڈی پاؤندا پیا کردا ایس ٹائم منڈا دھاروالیا جٹ، شہباز پاڈا ورکاں دا پت۔ اک کنی تے منڈا تسیں ویہندے پئے او کہ بالکل تیار بر تیار جاپھی، دوجے بنے چھینا اور نکل کے لگا اک واری فیر بٹاں دا پت۔ آہ ویکھ منڈا نا ٹریا، گیئر بیک، پاڈا، پاڈا، HEC، army, HEC، HEC، number تے آرمی دا۔ نمبر تے پاڈے دا۔ پاڈا کہندا، پتر توں ہجے فرسٹ ایئر the, میں BSc کر گیا کبڈی چ۔ اودھرلے پاسے فیر ویکھاں گے حبیب کیانی سامنے۔ کہندے چار جاپھی پاکستان آرمی دے عین سرے والے کہ ایہہ گبھرو دیس پنجاب دے تے جسیاں دے وچ جان، گز گز چوڑیاں چھاتیاں، ایہہ دیندے ٹھل طوفان، ایہہ امبری گڈی چاڑھدے، ٹاکی لاندے وچ اسمان، ایہہ تن من دے نال جوجھدے، بارڈر ہوئے یا کھیڈ میدان، بارڈر ہوئے یا کھیڈ میدان۔ سامنے کبڈی کہندے حاجی مغل، چار جاپھی تیار نیں اور نکل کے منڈا کر رہیا ٹرائی، ویکھاں گے پر کی بنے گا۔ اودھر ارشد تار چودھری دا چیتا، رانے امجد اقبال دا شہزادہ۔ اور کرنل نبیل احمد رانا صاحب پورے ایکسائٹڈ نیں کہ ٹیم فائنل مقابلے دے وچ جان واسطے اپنی بھرپور کوشش کردی پئی آ۔ ایدھروں کبڈی پے گئی اک واری فیر نوجوان ڈھلواں دا پت حسیب ڈھلوں، حسیب ڈھلوں جٹ، عبیداللہ سنگھیڑا۔ اور ویہندے پئے آں کہ وچ بہت تگڑی جاپ نال ایس ٹائم پاکستان آرمی دے، ٹچ ہویا، ریفری صاحب دا اشارہ، ڈبل ٹچ، نمبر ریڈر دے کھاتے، نمبر HEC دے کھاتے دے نال ہی HEC 14، Pakistan army 20۔ بے شک آرمی بہت تگڑی ٹیم ہے، لیکن HEC دے گبھرو بالکل بھرپور طور تے بہت ہی ذمہ داری نال بڑی خوبصورت کھیڈ دا مظاہرہ کردے پئے نیں۔ تھوڑا ڈفرنٹ ہے، تھوڑا فرق ہے۔ ایدھروں کبڈی پاؤندا پیا عقیل انصاری۔ جی بالکل ملک صاحب، کہ تھوڑا ہی فرق رہ گیا، لیکن محنت پوری کر رہی ہے HEC، بڑا ٹف ٹائم دے رہی ہے پاکستان آرمی نوں۔ او عقیل انصاری نے لا کے سٹیا پرے، اوہنے کہیا میرے کول تجربہ بہت ہے۔ سامنے کہندے 1 پوائنٹ the ہور وادھا کیتا ہے، پاکستان آرمی دے 21 اور HEC 14۔ سامنے ڈوگراں دا پتر آ گئے فیر میدان دے وچ، بھاری بھرکم شریر، کہ بھاویں کجھ وی کول نہیں ہوندا، ہتھاں وچ کشکول نہیں ہوندا، لکھاں ٹھڈے کھانے پیندے، وٹا ایویں گول نہیں ہوندا۔ سردار فقیر حسین ڈوگر جی، آہ ڈوگر پریوار دا سردار عبداللہ ڈوگر، اور نکل کے منڈا کہندے کردا ٹرائی، پر نمبر کہندے عبداللہ ڈوگر اپنی ٹیم دے واسطے جوڑنے چ کامیاب۔ محمد سرور رانا صاحب نوں سلام پیش کرنے آں، پاکستان کبڈی فیڈریشن نوں سلام پیش کرنے آں۔ جے کبڈی کامیاب ہے، کبڈی دا مزہ آ رہیا ہے تے تاڑی زور نال آؤن دے اک واری۔ لو جی، کبڈی فیر ویکھاں گے میدان دے وچ۔ طلحہ منیر گجر، او بھاری بھرکم شریر والا، او سامنے کہندے منڈا ینگ نوجوان ٹرائی کردا، پر گجر پریوار دا کہ ہرا پایا تے چٹا چویا، جت ویا کے چھڈی۔ پت گجراں دا پنڈ وچ آیا، کھیڈن آئی کبڈی۔ او سامنے کہندے شانی گجر۔ او ویکھاں گے جمی بھائی، شانی گجر وی کہندے کمال کردا ہویا میدان دے وچ، ہلکا پھل ورگا ٹچ مارن دی کوشش۔ اوہ جینوئن ہے جی۔ ایدھروں کبڈی اک واری فیر چل پئی منڈیا، حاجی سلمان مغل۔ آ نکرا گھوڑا، نکرا گھوڑا، پر جاپھی وی پیش ہی پے گیا پورا ایہدے، پورا پیش ہی پے گیا جاپھی وی۔ آئے، ایہہ چھوٹے ویر وانگوں، بھرا وانگوں مستیاں وی کردا، لاڈیاں کردا منڈا نالے کبڈی چ۔ صدقے کبڈی علی رضا والا۔ او آ گئے علی رضا والا۔ سامنے پاکستان آرمی دے چار کھڑے نیں۔ او کیہڑا ببر شیر اگے ول ودھ کے ڈک پائے گا؟ او کون ڈک لین دی کوشش کرے گا؟ اور رانے اکرام دا اشارہ، ڈبل ٹچ، نمبر کہندے علی رضا والے دا، نمبر کہندے HEC دا، کہ پتر جمدے رکھیے وچ قبضے۔ تے دھی بھین نوں لاڈ لڈائیے نا، ویر ہون تے ویر وہاج لئیے، نی تے ستی کلا جگائیے نا، تے چور یار نوں کدے نہ کول بہائیے، جوئے باز نوں یار بنائیے نا۔ ایدھرلے بنے کبڈی پے گئی عقیل انصاری دی۔ انصاریاں دا پت ریڈ تے میدان چ اپڑدا پیا عرفان مانا جٹ وی، ریمبو انصاری۔ ایدھرلے بنے منڈا عرفان مانا جٹ۔ کپتانی کیتی ورلڈ کپ 2020 چ پاکستان دی۔ ایئر فورس دا کئی وار دا چیمپیئن کپتان عرفان مانا جٹ لدھیانیہ۔ کوڈی پے گئی اے راجے حبیب کیانی دی۔ اودھر دے بنے ملک عمیر صاحب، سیکرٹری سپورٹس پاکستان واپڈا، آ پے گئی کبڈی رانا علی عباس جی۔ لطف لیو، سواد لیو منڈے دا، مزہ لیو۔ آؤ، نمبر حبیب کیانی دا۔ رانا علی عباس خان، ڈویژنل پریزیڈنٹ، ڈویژنل کبڈی ایسوسی ایشن، سردار فقیر حسین ڈوگر اور مہمان خصوصی ڈی جی ایف ڈی اے چوہدری آصف اقبال صاحب، ملک محمد عمیر صاحب، سیکرٹری سپورٹس پاکستان واپڈا۔ کبڈی پاؤندا پیا منڈا ایس ٹائم میدان دے وچ طلحہ منیر گجر۔ آؤ فیر کہندے طلحہ منیر گجر۔ آؤ سامنے نکل کے لگا منڈا، سامنے کر رہیا کوشش، دھون تے ہتھ رکھیا۔ آؤ ویکھاں گے 30 سیکنڈ دا سماں، سمیں دے نال ہووے گی گل۔ پر نمبر کہندے طلحہ منیر گجر اپنی ٹیم دے واسطے جوڑن چ کامیاب۔ اس دے نال ہی پہلا ہاف مکمل ہو چکیا ہے اور پہلے ہاف دے اختتام تے پاکستان آرمی 25، ایچ ای سی 18۔ ایدھر دے بنے پوائنٹ 18-25 دا مقابلہ۔ سٹیج دے اپر تشریف فرما جناب رانا علی عباس خان صاحب، ڈی جی ایف ڈی اے فیصل آباد، محترم آصف اقبال چوہدری صاحب، ملک محمد عمیر صاحب، رانا محمد سرور صاحب دا محو گفتگو۔ بہت شکریہ ملک محمد عمیر صاحب، ڈی جی صاحب۔ یقیناً آپاں پنڈاں دے وسنیک آں، پنڈاں دے واسی آں۔ ملک عمیر صاحب، بہت ساری توجہ، تہاڈی محبت دا بہت شکریہ۔ ملک عمیر صاحب، سیکرٹری سپورٹس پاکستان واپڈا اور ڈی جی ایف ڈی اے فیصل آباد چوہدری آصف اقبال صاحب، آپاں پنڈاں دے واسی آں، ساڈا وسیب پنڈاں نال، ساڈی بولی پنڈاں والی، ساڈی کھیڈ پنجابی، کہ چیتے آؤندے نیں پنجاب دے پچھوکڑ سردار فقیر بندے نوں بچپن، کہ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑ نہ بھلے، تے وٹاں بنے نہر دا کنڈا، اج تک پنڈ دے موڑ نہ بھلے، تے جموں تے امرود نہیں بھلے، نہ ہی امب لسوڑے بھلے، نہ اوہ بھلڑ پنجیری بھلی، نہ پنیاں نہ پوڑے بھلے، تے اک گنیاں دی روہ نہیں بھلی، لسیاں دے اوہ کول نہیں بھلے، سنگھنے ددھ دی کھیر نہیں بھلی، گڑ دے مٹھے چول نہیں بھلے۔ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑ نہ بھلے۔ ڈی جی ایف ڈی اے جناب محمد آصف اقبال صاحب، رانا علی عباس خان صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب، کہ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑ نہ بھلے، وٹاں بنے نہر دا کنڈا، اج تک پنڈ دے موڑ نہ بھلے۔ اور پنجاب دا پچھوکڑ، ساڈا پچھوکڑ، ہر بندے دا بچپن اپنے پنڈاں نال جڑیا ہویا۔ اور بندہ جتھے مرضی اپڑ جے، ایہہ پنڈ چیتے آؤندا ہی رہندا وا۔ پنڈ دیاں یاداں، پنڈ دی دھدل، پنڈ دیاں گلیاں، پنڈ کیہڑا کیہڑے مرضی پنڈ چ وسدا پیا، اپنا اپنا پنڈ ہر بندے نوں چیتے آؤندا رہندا۔ اور مالک پنجاب دے پنڈاں نوں سلامت رکھے، پنڈاں دے وسیب نوں سلامت رکھے، کہ پنجاب دا حسن پنجاب دے گراں نیں، پنجاب دے چک نیں، پنجاب دے پنڈ نیں، پنڈ نیں پنجاب دے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ لو جی، پہلے ہاف دی کھیڈ جیہڑی سماپت ہو چکی ہے۔ اک پاسے H E C higher education 18 point, Pakistan army 25 point نیں۔ لو، اس سمیں میدان دے وچ اور زندہ باد۔ اور ملک پور اوہی پنڈ آ جتھے لمے ورگے کوچ پیدا ہوئے، استاد ارشد جٹ، ابراہیم بٹ، بلا بٹ، استاد اکبر شبیر ورگے کھڈاری۔ نال دے پنڈاں جائیے، استاد خلیفہ۔ زندہ باد ارشد بھلوان جی، ویل ڈن، زندہ باد۔ بہت دی کھیڈ دے نال سٹیج دے اپر معززین تشریف فرما۔ آؤ جی، کامی جی آؤ، جمی جی آؤ، ہیرا جی آؤ ایدھر۔ لو، بہت وڈا دھن واد ہے ملک صفدر بھرا دا وی دھن واد ہے۔ اور اچیچے طور تے سردار فقیر حسین ڈوگر، سردار فقیر حسین ڈوگر ہر چنگیائی بھلیائی دے کم ہے۔ اودھروں کہندے پاکستان آرمی ولوں کرنل نبیل رانا صاحب وی پجے ہوئے آ، دلوں دھن واد کردے آ۔ آؤ، وشیش طور تے دھن واد۔ اور اس سمیں میدان دے وچ دو ٹیماں دے وچالے، آؤ، شاندار ٹکر۔ آؤ، پہلا ہاف سماپت ہو چکا ہے۔ اگلے ہاف دی کھیڈ چند سمیاں توں بعد شروعات ہوئے گی۔ اور کرنل نبیل رانا صاحب اپنے کھڈاریاں نوں سکھیا دیندے ہوئے آ اور بھرپور طریقے دے نال سمجھاؤندے ہوئے آ۔ سرور رانا جی، چوہدری طاہر وی جٹ جی، شہباز احمد رندھاوا صاحب، دلوں دھن واد کردے آ۔ رب سوہنا ہمیشہ چڑھدی کلا دے وچ رکھے۔ اور سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپیئن شپ۔ بہت وڈا دھن واد اے اج ملک پور دی دھرتی۔ ہاں۔ وی دوجے ہاف دی کھیڈ بئی بالکل سٹارٹ ہون لگی اے۔ اوہ کرنل میر احمد رانا صاحب پورا ہلا شیری دیندے بئی، تھاپڑا دیندے۔ اودھروں چودھری ارشد ستار صاحب وی پورے چس لیندے ہوئے آ بئی، مزے لیندے ہوئے آ وی اپنی ٹیم واسطے۔ ایہہ بالکل ایکسائٹڈ اے دوواں پاسے بئی۔ میچ آ سر پھسیا ہویا اے، سر پھسیا ہویا اے۔ اور غلام فرید ڈھوکا، وڈی ذمہ واری اے۔ 51 سیاداں والا اک کپتان وی اے پاکستان آرمی دا۔ رب سوہنا چڑھدی کلا دے وچ رکھے۔ انٹرنیشنل کبڈی کھڈاری اے غلام فرید ڈھوکا اور بلال کمانڈو ہونی بئی گراؤنڈ دے وچ وارم اپ ہوندے ہوئے اے۔ اور سامنے ریڈ عبداللہ ڈوگر ڈچکوٹ والا، ایہہ گندمے سریر والا میدان دے وچ کبڈی پاؤن لئی اگے ول ودھیا ہویا اے۔ اور سامنے دیکھاں ساڈے آفیشلز دا جو اشارہ ہوئے گا، کبڈی سٹارٹ ہو جائے گی، کبڈی سٹارٹ ہو جائے گی۔ ہاں بھائی، عبداللہ ڈوگر بھائی ہندیاں تے بالکل تیار اے۔ چل وی سوہنیا کہ اوہ ریڈ شروع ہو گئی اے بئی دوجے ہاف دی۔ عبداللہ ڈوگر، ہاں، کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا۔ جافی مورے آرمی دے چار کھڑے آ، سو چارے تیار کھڑے آ۔ عاصم راجہ کنی دے، اوہ کہندے غلام فرید ڈھوکا، ڈھوکا، دیکھاں گے کیویں گل بندی۔ وچ میاں مقدس، اے سواد، سواد، او ٹچ وج گیا اے، دھکے وجدے ہوئے، بالکل ہندیاں تے ای ہور لگدے ہوئے۔ ہاں، نمبر فیر ڈوگر بئی اک دی ہور پوائنٹ the وادھا کر گیا۔ لؤ سامنے ریڈ حاجی سلیمان مغل اے، 49 منڈے انٹر سینٹر دے وچ وی بیسٹ ریڈر ہویا اے۔ کرنل نبیل صاحب ہوناں دے آؤٹ ڈپارٹمنٹ the کھڈاری، پر سامنے ٹکر، آؤ کبڈی، کبڈی، کبڈی۔ انک پاکستان آرمی دے حصے، انک پاکستان آرمی دے حصے۔ اگلی ریڈ علی رضا والے دی پیندی ہوئی اے۔ باہڑ چننکے دی دھرتی اے کہ مچھ پٹ گبھرو نے بھڑدے میداناں وچ۔ آؤ لگدا اے انج جیویں بھیڑ ہووے سانھاں وچ، فیر اڈدی اے دھوڑ اسماناں ول چڑھدی۔ آؤ جگ اتے کیتی ہوئی محنت ہے رنگ پھڑدی۔ چودھری شاہ جہاں والے دا بھتیج لکھاں چ پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ وٹوآں دے پت۔ ادھر ریمبو، ریمبو تے بٹو۔ ہاں، بلے بلے بلے، گٹھو مٹھے ہوندے، دھکے وجدے آ۔ ہاں، پر نمبر بٹو دا اے بئی، نمبر ہو گیا بٹو دا۔ ہاں، اگلی کبڈی فیر منڈا۔ لؤ سامنے ریڈ حسیب ڈھلوں دی اے۔ 51 سیاداں دی دھرتی اے۔ ایہہ محسن بلال ڈھلوں دا شاگرد اے جو کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے کہ انکھاں دے سرنامے، آؤ دسدی رہے کبڈی، جگ جگ جیوندے رہن پنجابی، آؤ جیوندی رہے کبڈی۔ پر سامنے آؤ 53 سدھواں والا عبیداللہ سنگھیڑا، ایہہ ٹاپ the جاپھی منیا جاندا اے۔ آؤ دھکے، دھکے، دھکے وجدے ہوئے آ، آؤ للکارے وجدے ہوئے آ، دھولاں دھپھے، پر انک جیہڑا حسیب ڈھلوں اپنی ٹیم دے حصے جوڑ گیا اے، اپنی ٹیم دے حصے۔ بھائی، ادھروں دوجے پاسوں فیر منڈا اے عقیل انصاری۔ کہندے اس گبھرو نوجوان نوں کہ مچھ پھٹی اتھری جوانی، ہاں، لوہڑیاں دا جوش تے خروش۔ ہاں، دیکھاں گے سو ادھر بلے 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 کیویں ہوندی۔ سو کیہڑا ٹرائی کردا ہویا، ادھر کر گیا منڈا ٹرائی، ٹرائی کر گیا، کر گیا ٹرائی، کر گیا ٹرائی۔ او بلے بلے بلے، بلے۔ 30 سیکنڈ دا سماں وی ٹک ٹک۔ کن لا کے سن اڑیے، وج گئی اے سیٹی سجناں دی۔ لے بئی جمی گل کریے 22 تے 27، رانا ماجد صاحب، فرق بہت گھٹدا جا رہیا اے۔ اگلی ریڈ لؤ اور راجے حبیب کیانی دی پیندی اے۔ گندما سریر اے کہ پٹاں دے نال پٹ نیں کھہندے۔ آؤ ڈولیاں نوں یارو ہتھ نہیں پیندے۔ آؤ کیہڑے پنڈ دا گبھرو سوہنا، ایہہ انگلاں کر کر آؤ لوکی، لوکی، لوکی کہندے آ۔ ایہہ میاں مقدس اے، ایہہ گھیالے پنڈ والا۔ اوہنے آکھیا جے ساڈے والا پھڑاں گے۔ آؤ میدان دے وچ پٹاکے۔ انک پاکستان آرمی دے حصے، انک پاکستان آرمی دے حصے۔ اودھر ملک پاکستان دے منے پرمنے سیاستدان میاں عبدالمنان صاحب دے نور چشم میاں عرفان منان صاحب، ساڈے گراؤنڈ دی بندے پئے رونق، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور نال نال چوہدری محمد اسد صاحب گجرات، اپنا فارم۔ چوہدری اسد صاحب، ویکھیو کبڈی، کبڈی دیکھیو۔ حاجی سلمان مغل، میاں عرفان منان جی تے لطف لیو کبڈی دا۔ آ زور لگدے پئے دھکے صدقے، زندہ باد۔ نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر شانی گجر، شانی گجر دی ریڈ۔ زندہ باد۔ آ ویکھو، منڈا نمبر دا کر گیا وادھا شانی گجر۔ میاں عرفان منان جی، ست بسم اللہ، ویلکم، پخیر راغلے۔ سردار فقیر حسین ڈوگر اور ڈویژنل پریزیڈنٹ جناب رانا علی عباس خان صاحب چاء کردے پئے، اچیچ کردے پئے۔ او ویکھو، محمد سرور رانا صاحب مزہ لیندے پئے اور بھائی طاہر گاما گمنٹن بہہ کے، کینیڈا بہہ کے بالکل لائیو نال نال۔ بہت شکریہ عاطف یعقوب چیمہ جی بیلجیم توں، بہت بہت تھینکس۔ آ پے گئی کبڈی، نمبر ریڈر دا، نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ ڈوگر۔ لؤ سامنے ریڈ عبداللہ ڈوگر دی پیندی اے۔ ایہہ جتھے پب دھردا اے، ایہہ دھرتی وی بھوا بھوا کردی اے۔ سامنے چار اے، چار دے چار تیار اے۔ کون ودھ کے ڈکدا اے، کون روکو؟ آؤ دیکھی چل، دیکھی چل، بندا کی اے۔ آؤ سامنے دیکھنا، اجے تک ٹچ نہیں ہویا۔ ایہہ پرویز پیجا گجر لگا ہویا اے، ایہہ پیجا گجر کردا ہویا ٹرائی۔ انک جیہڑا ایچ ای سی دے حصے۔ لؤ جی، پوائنٹ کہندے ایچ ای سی دے 24 پوائنٹ اے اور پاکستان آرمی دے 30 پوائنٹ اے۔ ایہہ جیمی گل، او گل ٹکانے لگ گئی اے۔ ادھروں فیر منڈا عقیل انصاری، او بلے بلے کراؤن دے واسطے پولے پباں دے نال بدھا ہویا اے۔ سو ٹرائی فیر ریمبو کر گیا اے۔ ریمبو تے عقیل انصاری، او نچدا ٹپدا بئی کر گیا پوائنٹ the اضافہ۔ لؤ سامنے ریڈ علی رضا والے دی، باڑ جنانکے دی دھرتی اور کہندے کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ ایہہ اج دے سمیں the topper کھڈاری اے، مان کردے آ چوہدری شاہجہاں والے ہونی، مان کردے آ علی رضا والے دی کبڈی۔ پر دوجے پاسے ٹکر، ٹکر، ٹکر کہ اج ٹکرے نیں ہانیاں نوں ہان مترو، ہیگے ودھ ودھ گبھرو جوان مترو۔ اور راجا کھیلا لکھی جاوے گل لکھ لکھ دی۔ آؤ دھم پے گئی جے، آؤ سرسبز والیاں دے کبڈی کپ دی۔ انک جیہڑا پاکستان آرمی دے حصے۔ اگلی ریڈ کاشی بٹو دی۔ ہاں بھائی، کاشی بٹو آرمی والا کہندے، کاشی بٹو سدھر والا کہندے آ۔ چل وی کاشی بٹو سوہنیا، پا کبڈی۔ ہاں، پٹاں دے نال پٹ نیں کہندے بئی ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ بندے انگلاں کر کر پچھدے نیں، ایہہ سدھر والے دا، ایہہ سدھر والے دا گبھرو۔ لؤ سامنے ریڈ حسیب ڈھلوں دی پیندی ہوئی اے۔ اودھر کہندے سردار فقیر حسین ڈوگر صاحب دلوں دھنواد کردے آ۔ آؤ رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ آؤ سرور رانا جی، کرنل نبیل صاحب، چیچے طور تے دھنواد اے چوہدری طاہر ویر جٹ جی دا، چوہدری شہباز رندھاوے ہوناں دا۔ اور سامنے ایہہ پیجا گجر اے، ایہہ منڈا گجراں دا آیا اے۔ ایہہ باہلے مان نال کہندا ہوندا اے کہ بائی جی، اسیں گجراں دے پوتے آں۔ پر انک جیہڑا حسیب ڈھلوں اپنی ٹیم دے حصے جوڑ گیا اے۔ لؤ واٹر بریک، ٹائم آؤٹ، بادشاہ گل جی گیا ایچ ای سی ولوں اور کہندے 25 ایچ ای سی، 33 پوائنٹ جیہڑے پاکستان آرمی۔ اور اتلے میچ دیاں دونے جیہڑیاں ڈیپارٹمنٹ گراؤنڈ دے وچ ٹیماں لے کے آ جائیے۔ اک پاسے پاکستان ایئر فورس اے اور دوجی سائیڈ تے پاکستان واپڈا۔ ایہہ دونے جیہڑیاں ٹیماں، ایہہ کئی وار دیاں چیمپیئن اے، کئی وار دیاں چیمپیئن اے۔ عرفان مانا جٹ جی، پاکستان قومی کبڈی ٹیم کپتان اے، جنہاں دی کہندے کپتانی دے وچ پاکستان دے وچ پہلی وار ورلڈ کپ دی جیہڑی جیتو ہوئی اے، اوہ پاکستان 2020 دے وچ، دلوں دھنواد کردے آ۔ اور سامنے کہندے ریڈ اس سمیں میدان دے وچ پاؤن لئی منڈا تیار بر تیار اے۔ ہاں بھائی، حاجی سلمان مغل بئی آرمی والا منڈا، ہاں بالکل گھڑویں شریر ورگا۔ سو دیکھاں گے، تیاری پوری اے کہ ہندے چھڈ کے بجلی دے وانگ نکلے۔ تھوڑا بھائی دوبارہ آ، دوبارہ آ۔ چل بئی، ہو گیا سٹارٹ سوہنیا۔ آ ہندیاں تے کھڑا منڈا کہ ہندے چھڈ کے بجلی دے وانگ نکلے۔ صدقے جاواں میں تیری رفتار اتے، جاپھیاں تے انج جھپٹ مارے، جیویں ماردا ای شیر شکار اتے، جیویں شیر شکار دے جھپٹدا اے آرمی والا چیتا۔ نمبر دا کر گیا وادھا۔ حاجی کہندا، ہن گل جیہڑی آپو اپنے محکمیاں دی بنی ہوئی اے، ہن گل جیہڑی محکمیاں دی بنی ہوئی اے، آپو اپنے ڈیپارٹمنٹ واسطے آؤ کھڈاری اپنے تن دا من دا زور لاؤندے پئے آ۔ اگلی ریڈ آؤ راجے حبیب کیانی دی پیندی ہوئی اے اور سامنے دیکھنا کون ودھ کے ڈکدا اے۔ آؤ پیجا گجر اے، آؤ لوپوگی والا راجا اے اور بھاولی جٹ اے۔ ایہہ لگا لوپوگی والا، ایہہ لوپوگی والا، ایہہ عاصم راجا۔ کرنل نبیل ہوناں دا مان اے۔ انک جیہڑا جاپھیاں دے حصے، پاکستان آرمی دے حصے، آؤ پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ آؤ کاشی وٹو دی پے رہی اے۔ ہاں، کاشی وٹو دی ریڈ پے گئی اے۔ چل وی کاشی وٹو سوہنیا، پا کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا اے۔ وی دو نمبر توں بڑے ودھ کے ٹرائی، ٹرائی کر گیا۔ دھکے ماردا، ہندیاں تے کھڑا، دیکھاں گے یار، یار، یار پورے لگدے، پر نمبر فیر کاشی وٹو دا اے۔ انک جیہڑا کاشی وٹو پاکستان آرمی دے حصے جڑ گیا اے۔ اتلے میچ دیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جائیے۔ پاکستان واپڈا، کوچ شہباز علی بدیشا جی، پاکستان ایئر فورس، کوچ فریاد علی جٹ جی۔ مہربانی کر کے ہتھ بنھ کے بینتی اے، ٹیماں ضرور گراؤنڈ دے وچ لے کے آ جائیے، ٹیماں ضرور گراؤنڈ دے وچ لے کے آ جائیے۔ اور اگلی ریڈ امر ڈھلوں دی پیندی اے۔ 280 دگل پنڈ اے، میدان دے وچ منڈا کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ ایہہ گندمے سریر والا کہ خطریاں نال کھیڈن دا جو شوق رکھدے اے سورمے جمدے پنجاب دے وچ لوکو۔ اور راجے کھیلے جو مرد بے خوف ہوندے، ہوندی اوہناں دے نصیباں وچ جت لوکو۔ انک جیہڑا پاکستان آرمی دے حصے جڑ گیا اے، انک پاکستان آرمی دے حصے۔ اگلی ریڈ علی رضا والے دی پیندی اے۔ باہڑ جاننکے دی دھرتی، چودھری یامین والے دا پت کبڈی پا رہیا اے۔ چودھری شاہجہان والے ہونی مان کردے بھتیجے دی کھیڈ تے۔ سامنے کون ڈکدا اے آرمی والے چاراں دے وچوں؟ ایہہ میاں مقدس گھیالے پنڈ والا اے، استاد امجد جٹ دا شیر۔ پر دوجے پاسے آؤ لک دوالے باہاں، اوکھیاں کرتیاں راہاں، آؤ میدان دے وچ جھکے، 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 آؤ جام کردا ہویا اے۔ ایہہ پاکستان آرمی دے حصے اک انک دا ہور وادھا کردا ہویا اے۔ کرنل نبیل احمد رانے ہوناں دی ٹیم دے حصے آؤ لکھاں دے پوائنٹ the وادھا کر گیا اے۔ اگلی ریڈ کاشی وٹو دی۔ چل وی کاشی وٹو سوہنیا، پا کھاں ریڈ۔ ایدھر وی دھولا دفے تے وجدے آ کم ای، ایدھر تے ڈانگاں کھڑکدیاں کھڑکدیاں۔ ہاں، کہندے جوگی دی کناں وچ مندراں، ہاں مندراں چ مینوں منہ دکھدا اے۔ میں جیہڑا پاسے دیکھاں کاشی، ہاں مینوں توں دکھدا اے۔ ایدھر فیر پئی ہوئی ریڈ منڈے دی۔ چل وی سوہنیا، پا کھاں کبڈی، کبڈی۔ حسیب ڈھلوں، ہاں راجا کھڑا اے سامنے، ویکھاں گے گل کیویں ٹکانے لگدی۔ ایہہ لگ گیا عاصم راجا، راجا، الخالد ٹینکے، ہاں کرنل نبیل احمد رانا صاحب، بھائی مان کردے اس راجے تے وی، راجے تے وی مان کردے آ۔ او بلے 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 ہوئی، او تلکدا جاندا، ہاں نمبر دا کر گیا اضافہ۔ انک جیہڑا رانے ماجد دی ٹیم HEC higher education دی سی، حسیب ڈھلوں پوائنٹ the وادھا کر گیا اے۔ اور اچیچے طور تے چودھری شہباز رندھاوا صاحب، رانا عمران صاحب، چودھری شاہد گجر صاحب، دلوں دھنواد کردے آ۔ اگلی ریڈ امر ڈھلوں دی۔ اودھر کہندے HEC والے سارے ای دوالے ہوئے پھردے آ۔ انک جیہڑا پاکستان آرمی دے حصے جڑ گیا اے، پاکستان آرمی دے حصے پوائنٹ the وادھا ہو چکیا اے۔ اگلی ریڈ لو اس سمیں آؤ راجے حبیب کیانی دی پیندی ہوئی اے۔ سامنے چاراں دے وچوں کون ڈکدا اے، کون روکدا اے، کون اگے ہو کے ڈکنے دی ٹرائی کردا اے؟ ایہہ پیجا گجر اے، ایہہ پرویز گجر اے، پر سامنے ریفریاں فیصلہ کر دینا۔ ایہہ آفیشلز نیں ساڈے جیہڑے انٹرنیشنل آفیشل نیں، مہربانی کر کے آپاں ایہناں دے نال کوئی گل نہ کریے۔ پوائنٹ کہندے ریڈر دے حصے، پوائنٹ جیہڑا HEC higher education دی ٹیم دے حصے جڑیا اے، پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ طلحہ منیر گجر دی پین جا رہی اے۔ ہاں بئی طلحہ سوہنیا، پا کھاں کبڈی۔ طلحہ منیر گجر، ہاں، کبڈی کبڈی کردا ہویا۔ سو ویکھاں گے طلحہ منیر نوں کیہڑا ڈکدا اے۔ سو ہو گیا منڈا، سو بلے بلے ہوندی ہوئی۔ ہائی اوور تے پورے لگنے ایتھے، ایتھے ای اوور پورے لگنے آ۔ پر خالد ٹینک نوں بھائی کتھوں ہتھ پائے گا؟ نمبر ہو گیا۔ اگلی کبڈی شانی گجر 31 والا، شانی 31 والا۔ چل وی سوہنیا، پا کے کبڈی، ایدھروں فیر منڈا او لگ گیا۔ شانی گجر بھائی، نمبر ہو گیا آرمی دا، نمبر ہو گیا آرمی دا۔ انک جیہڑا پاکستان آرمی دے حصے، پاکستان آرمی دے حصے انک دا وادھا ہو چکیا اے۔ اور سامنے او ریڈ کاشف بٹو۔ بٹو، صدر والے والا بٹو ریڈ دے اپر۔ اودھر میاں عرفان منان صاحب ساڈے اچیچے پروہنے لیندے پئے لطف کبڈی دا۔ ایدھروں کبڈی، کبڈی، کبڈی کردا پیا کاشف بٹو۔ صدر والیا بٹو پتر ایس ٹائم میدان دے وچ۔ آ کبڈی، آ اٹیک منڈے دا، آ میاں اسد صاحب اچیچا طور تے رلت نال آ میاں عرفان منان صاحب، میاں اسد صاحب، بہت شکریہ۔ گجرات والے شہزادے، لو you, زندہ باد۔ اپنا فارم میاں اسد صاحب۔ آ پے گئی جو کبڈی، کبڈی پے گئی علی رضا والے دی۔ علی رضا والا، والا، والا۔ او ویکھ جاپھی کی کردا۔ نا یار، کیا کر رہے ہو؟ پلیز اتنا میرے پیچھے نہ بھاگا کرو، آپ کو پتا ہے کہ میں سٹوڈنٹ بندہ ہوں۔ اوکے، صدقے، زندہ باد۔ کبڈی عامر دی۔ لؤ سامنے ریڈ عامر ڈھلوں دی، عامر ڈھلوں دی کبڈی پیندی ہوئی اے۔ سامنے HC والے چار کھڑے اے، ایہہ چاروں دے چار تیار کھڑے اے۔ کون ڈکدا اے؟ اک پاسے پالا اے اور دوجے پاسے آہ منڈا ڈکنے دی ٹرائی کردا ہویا اے۔ انک جیہڑا عامر ڈھلوں اپنی ٹیم دے حصے جوڑ گیا اے۔ اودھروں کہندے سرور رانا جی کہ کورے کاغذ ورگے دل ساڈے، آؤ رب آپے رستے پائی آؤندا، آؤ محنت کریے من توں سجنا، رب منزلاں ول نوں لجائی جاندا۔ تے سپنے پورے ہو گئے ماپیاں دے، آؤ کامران جٹا سچی، سچی زندگی جیون دا سواد آئی جاندا، آؤ سچی زندگی جیون دا سواد آئی جاندا۔ اگلی ریڈ حسیب ڈھلوں دی پے گئی اے۔ لے بئی جیمی ڈھلوں دی کبڈی۔ ہاں بئی، ڈھلوں دی کبڈی اے۔ اودھروں فیر لگا ہویا اے۔ ہو بلے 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 بلے، بابلی جٹ کڈھے گا وٹ، کھڑکا کے پٹ، بابلی جٹ، بابلی جٹ۔ ہاں، جٹ دے ہتھ لوہے دے پنجے، جتھے رکھے کس کے، پھرتیلا تے جوشیلا جاپھی، جان نہ دیوے نس کے۔ آؤ، انک جیہڑا پاکستان آرمی کرنل نبیل ہوناں دی ڈپارٹمنٹ دے حصے جڑیا اے۔ اور اتلیاں کلباں گراؤنڈ چ آ جائیے، کوچ شہباز علی بدیشہ صاحب، کوچ پاکستان واپڈا، اور دوجی سائیڈ تے گل کریے پاکستان ایئر فورس، جناب کوچ فریاد علی جٹ صاحب، دونے ٹیماں لے کے آ جائیے گراؤنڈ دے وچ۔ مہربانی کر کے ٹیماں دونے جلد توں جلد گراؤنڈ دے وچ لے کے آ جائیے۔ بھائی کامی، جیہڑا اگلا میچ ہونا اے، اس میچ نوں ویکھن لئی، اس میچ نوں ویکھن لئی بھائی دنیا پورا سال انتظار کردی اے۔ واپڈا ایئر فورس دا جیہڑا میچ اے بھائی، کمال دا میچ ہوندا اور بڑی دنیا انتظار کردی اس میچ دی، بڑی دنیا انتظار کردی اس میچ دی۔ سو پٹاکے والا میچ ہونا، سوٹے والا میچ ہونا، دوواں پاسے ہائی وولٹیج میچ ہونے آ۔ ہاں، کمزور دل حضرات تے شوگر دے مریض میچ نہ دیکھن بھائی، میچ بہت ودھیا ہونا اگلا۔ سو ودھیا میچ ہونا اے۔ سو بڑی مہربانی، ٹیماں اگے ہتھ جوڑ بینتی اے بھائی، ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ، بڑی مہربانی، ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ۔ جی، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، پاورڈ بائے فاطمہ فرٹیلائزر۔ سلام پیش کرنے آں پاکستان کبڈی فیڈریشن نوں، ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد نوں، ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن فیصل آباد نوں۔ بھئی جے اگلے میچ دے واسطے پوری تیاری اے تے اک واری تمام شائقینِ کبڈی، اللہ سب نوں سلامت رکھے، بھرپور تاڑی مار دیو اگلے میچ واسطے، بھرپور تاڑیاں۔ اج شائقینِ کبڈی، لائلپور دی دھرتی، اج ٹھاٹھاں ماردا سمندر، ایہہ دسدا اے کہ پاکستان کبڈی فیڈریشن دے ایونٹ ہمیشہ ہی کامیاب کروائے نیں، ہمیشہ جاندار ایونٹ پاکستان چ کروائے نیں۔ کدھرے ورلڈ کپ ورگے ایونٹ، کدھرے ایشیا کپ ورگے، اور اج تسی ویکھ رہے او کہ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026 جیندا ہون جا رہیا سیمی فائنل مقابلہ پاکستان ایئر فورس ورسز پاکستان واپڈا۔ اج کہندے پاکستان ایئر فورس یاداں تازیاں کر رہی اے فیر میدان دے وچ، مد مقابل پاکستان واپڈا دی ٹیم، 2025 دی نیشنل دی جیتو ٹیم سامنے پاکستان ایئر فورس۔ اج مانے جٹ دیاں وی یاداں آؤن گیاں، اج لالا عبیداللہ کمبوہ دیاں، کدھرے مزمل بوٹے دیاں یاداں آؤن گیاں پاکستان ایئر فورس نوں۔ سامنے کہندے پاکستان واپڈا دی تگڑی ٹیم دے نال ٹکر ہووے گی۔ اک شاندار میچ ویکھن نوں ملے گا۔ سو پی اے ایف اور واپڈا دوواں ٹیماں دے اگے ریکویسٹ اے، کائنڈلی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ جی۔ جی ماسٹر صاحب، اس وقت جیہڑا کراؤڈ اے بے تاب بیٹھا اے میچ ویکھن واسطے۔ جیہڑا ہن میچ ہون جا رہیا اے پنجابیو، فائنل توں پہلے فائنل میچ کھیڈیا جانا اے اج میدان دے اندر۔ فل برابر دی ٹکر اے۔ دوویں ٹیماں دے وچ اوہ پلیئر نیں جنہاں نوں تسی گراؤنڈاں تے، یوٹیوب دی دنیا تے یا میڈیا تے ویکھیا اے۔ دوویں ٹیماں دے وچ بن جڑ کے پلیئر پوری تیاری دے نال اک نمبر توں اج ہار جت ہونی اے۔ کون بنے گا سیمی فائنل دا چیمپئن؟ کجھ منٹاں بعد دوویں ٹیماں گراؤنڈ دے وچ موجود ہون گیاں اور کمنٹیٹر دی پینل دی طرفوں پاکستان آرمی ٹیم نوں مبارکباد اور کرنل نبیل صاحب، نذیر چٹھہ صاحب، استاد نصیر صاحب، استاد کاشی صاحب، بہت بہت مبارک فائنل دے وچ پہنچن واسطے مکمل ٹیم نوں ساڈی طرفوں۔ اگلیاں ٹیماں اگے درخواست اے، برائے مہربانی اگلیاں ٹیماں تشریف لے کے آؤ میدان دے وچ۔ کہ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا۔ تختی لگدی انہاں دی جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا، جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا۔ اج پتہ لگنا اس میدان دے اندر کنے خوراکاں کھادیاں نیں، کنے محنتاں کیتیاں نیں، ڈنڈ بیٹھکاں تے ویٹ مار مار کے، ڈولے تے پٹ رکھے نیں شنگار کے۔ کھادیاں خوراکاں چنگیاں نیں بوریاں، ماں نے کھوائیاں کٹ کٹ چوریاں، ماں نے کھوائیاں کٹ کٹ چوریاں۔ ماواں دے ولی پتر اج اس دھرتی دا بنن گے شنگار۔ اودھر میرے جناب چوہدری فقیر حسین ڈوگر صاحب، قابل عزت، قابل احترام، درویش سیاستدان، دانشور انسان، کبڈی دے مسیحا، علاقے دے خاص سپورٹران، ووٹر دی قدر کرن والے، ووٹر دی پہچان کرن والے، غریباں دے رہنما، یاراں دے یار، سنگتاں دا سرمایہ۔ انتہائی شکریہ، بڑی مہربانی۔ باہمراہ جتنے وی انہاں دے دوست احباب سٹیج تے موجود، اور ادھر سامنے محمد سرور رانا صاحب، درویش شخصیت، بڑی مہربانی محمد سرور رانا صاحب۔ May Almighty live long, keep smiling like a flower forever. تسی ہمیشہ کبڈی نوں سپورٹ کیتا، پروموٹ کیتا۔ اج وی جناب نے فیصل آباد ملک پور سرزمین دے اتے پاکستان کبڈی فیڈریشن دا بہت وڈا دین ہے کہ اس سٹیڈیم دے وچ ایڈا خوبصورت ایونٹ کرایا۔ آؤ، پاکستان واپڈا دی ٹیم میدان دے وچ آؤن واسطے تیار۔ اج پتہ لگنا اے کہ پنڈے چوں کستوری دسے، چنگی جنے بوری دسے، کھادی جنے چوری دسے۔ اج رانے علی شان دے جپھے ویکھاں گے، اج بلال محسن ڈھلوں دیاں ریڈاں ویکھاں گے۔ اج کہندے کمال دا میچ ویکھن نوں مل رہیا اے۔ پاکستان واپڈا دیاں ٹیماں سکرین دے اپر تسی ویکھ رہے او کہ پاکستان واپڈا دے کھلاڑی جو وارم اپ ایس ٹائم ہو رہے نیں، عادل اسلم گل اور کدھرے کہندے عمر گجر ورگے میدان دے وچ۔ اج پتہ لگے گا کہ کیہڑی ٹیم جو پاکستان آرمی دے نال کل 17 اپریل فائنل دے وچ ٹکر لوے گی۔ اس توں پہلاں پاکستان آرمی اپنا سیمی فائنل مقابلہ جت کے فائنل وچ کوالیفائی کر چکی اے۔ جی کہ بچپن دے اوہ یار پرانے اجے وی چیتے آؤندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے اجے وی چیتے آؤندے نیں۔ نویں رواجاں دے وچ وڑ کے منڈے بھاویں بھل گئے نیں، ماں نوں پت دے سہرے گانے اجے وی چیتے آؤندے نیں۔ 100-50 نال بے شک بھاویں اج دیہاڑی لنگھدی نہیں، باپ توں لینے وڈے آنے اجے وی چیتے آؤندے نیں۔ بچیاں کولوں سلیٹ تے پھٹی اج استاداں کھوہ لئی اے، سانوں پھٹیاں قلماں کانے اجے وی چیتے آؤندے نیں۔ دوات کسے دے کول نہ ہونی، اوہنوں ٹوبھے دے دینے تے ٹوبھیاں توں فیر دینے طعنے اجے وی چیتے آؤندے نیں۔ چیتے آؤندے نیں۔ پچھوکڑ بندے نوں چیتے آؤندا رہندا، پر ایدھر چیتے آئے گی تاریخ اک واری فیر۔ پاکستان واپڈا دے گبھرو بالکل تیار بر تیار۔ ایدھر سیکرٹری سپورٹس پاکستان واپڈا ملک محمد عمیر صاحب۔ رائے محمد اصغر صاحب، فیسکو سپورٹس آفیسر منصور بھٹہ صاحب، محمد ساجد صاحب، لیسکو سپورٹس آفیسر اور فیسکو سپورٹس آفیسر نال نال منصور بھٹہ جی، محمد ساجد جی، ایدھرلے بنے پاکستان واپڈا دی ٹیم۔ سر، ٹیم آؤن دیو پلیز، ٹیم نوں گراؤنڈ چ آؤن دیو باقاعدہ۔ بہت شکریہ۔ بھائی شاہد اقبال صاحب، بھائی شاہد۔ جناب منصور بھٹہ صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ راہ محمد اصغر صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ پاکستان واپڈا دے جنے وی آفیسر آ رہے نیں، سب نوں خوش آمدید۔ ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور پاکستان کبڈی فیڈریشن the banner, Pakistan کبڈی فیڈریشن دے چھتر چھاویں۔ ایدھرلے بنے اور استاد محمد ریاض جٹ صاحب وی نال جڑے نیں اج کہ ٹیم سیمی فائنل کھیڈنا۔ بھائی شہباز صاحب، ٹیم لیائیے باقاعدہ طور تے، مہربانی کریے۔ ٹیم ٹورو لا نال لے کے جی۔ ایدھرلے بنے ٹیم پاکستان واپڈا۔ شروع کر دے، شروع کر دے۔ ٹیم پاکستان واپڈا اتردا پیا میدان دے وچ۔ محمد شفیق چشتی کپتان، منصور بھٹہ جی، شہباز احمد بندیشہ، سیکرٹری سپورٹس پاکستان واپڈا ملک محمد عمیر، نال نال ویہندے پئے او شاہد اقبال جٹ، محمد ارشد امبرا، محمد عدنان، ایدھرلے بنے سپورٹس آفیسر محمد ساجد صاحب۔ میدان دے وچ بلال اسلم گل، پورا مہینہ انجرڈ رہیا موڈھے the problem توں۔ اللہ پاک اوہنوں صحت اور تندرستی دیوے پروردگار۔ اور پرسوں پرفارم کیتا، لیکن تھوڑی جیہی موڈھے دے وچ کہندے پرابلم آ۔ ایدھرلے بنے ساڈے مہمانِ خصوصی اچیچا طور تے تشریف فرما نیں۔ ایدھر پاکستان واپڈا دے سپورٹس آفیسران، سیکرٹری سپورٹس جناب میرے انتہائی محترم ملک محمد عمیر صاحب، شہباز علی بندیشہ، شاہد اقبال جٹ، محمد ریاض جٹ، محمد ارشد وڑائچ امبرے والا، منصور بھٹہ صاحب، راہ محمد اصغر صاحب میدان دے وچ۔ صدقے، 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 زندہ باد، زندہ باد، زندہ باد۔ عدنان ویر جی، لو you, زندہ باد عدنان افضل جی۔ ایدھرلے بنے ٹیم، ایدھرلے بنے کلیم اللہ جٹ اور بلال اسلم گل غالباً پرفارم نہیں کر رہیا اس انجری دی وجہ توں۔ مالک ایہنوں سلامت رکھے پروردگار، ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے۔ اودھرلے بنے اسد میاں اسد صاحب، اپنا فارم میاں عرفان منان صاحب، مہمانِ خصوصی۔ اودھرلے بنے میاں اسد صاحب، اپنا فارم، سو thanks. Ali Waraich گجراتیا چیتا، اوہ وی فریکچر دی وجہ توں، انجری دی وجہ توں پرفارمنس نہیں دے رہیا، پر ٹیم میدان دے وچ لالا جابر کمبوہ، عمر گجر، ایدھرلے بنے شاہین آف پاکستان رانا علی شان، باسط جاوید، او ویکھو راجہ زین سمندری، سمندری، سمندری۔ آؤ پاکستان واپڈا دی ٹیم میدان دے وچ۔ سلام پیش کر رہے آں جناب پاکستان واپڈا دے آفیسران ملک محمد عمیر صاحب، منصور بھٹہ صاحب، رائے اصغر صاحب، چوہدری شہباز علی بندیشہ صاحب، چوہدری شاہ جٹ صاحب اور جناب ارشد امبرے والا۔ اس ٹائم میدان دے وچ باقاعدہ طور تے یادگاری لمحات۔ استاد نصیر۔ اس ٹائم باقاعدہ طور تے فوٹو سیشن۔ کرنل نبیل احمد رانا صاحب، سر مبارکباد ہے کہ ٹیم نے فائنل مقابلہ کوالیفائی کیتا اور ٹیم اک واری فیر مدِ مقابل ہوئے گی، جیہڑی ٹیم ایتھوں جتے گی اوہدے مقابلے چ آئے گی۔ کرنل نبیل احمد رانا صاحب، سب کوچز نوں، سلمان جٹ بھرا زندہ باد، مبارکباد ہے۔ استاد نصیر احمد جٹ صاحب مبارکباد ہے، فیصل قدیر جی مبارکباد ہے، نذیر چٹھہ جی مبارکباد ہے کہ ٹیم فائنل مقابلے واسطے تیار بر تیار۔ پاکستان آرمی صدقے۔ جی، ایدھرلے پاسے پاکستان واپڈا دی ٹیم ویکھ رہے آں، علی ظفر کمبوہ، لالا جابر کمبوہ ورگے، عمر گجر ورگے اج میدان دے وچ۔ کاشی بلوچ، کاشی بلوچ فیصل قدیر صاحب نال رابطہ کرے، کاشی بلوچ فیصل قدیر صاحب نال یا بھائی نصیر احمد جٹ نال رابطہ کرے، کاشی بلوچ۔ لو جی، یار ٹیم دوسری کیوں نہیں آ رہی پاکستان ایئر فورس؟ پلیز استاد فریاد علی جٹ جی، بھا جی ٹیم گراؤنڈ چ آ جاؤ۔ باقی جیہڑے آپاں گل بات کردے آں کمنٹیٹر، یقین کر کے جانا جی، اسیں اونلی پرفارم کر رہے ہوندے آں۔ ساڈے کول سیکوئنس، جیہڑی گل بات اسیں ڈلیور کردے آں، ایہہ ساڈے کول پچھوں ساڈے انتظامیہ کمیٹی ولوں، مینجمنٹ ولوں آئی ہوندی آ۔ کسے دا ناں لینا، جنی کو ساڈے کول گنجائش آ، اوہدے مطابق اسیں کردے آں۔ سانوں دوستاں دے میسج اپڑ جاندے نیں کہ اسیں وی ویکھ رہے آں، اسیں وی ویکھ رہے آں، کیونکہ پاکستان کبڈی فیڈریشن آ، ایتھے صرف مینجمنٹ کمیٹی نال نال آ، باقی کسے بندے دی دل آزاری نئیں۔ سب دوستاں دا بہت شکریہ جیہڑے کبڈی ویکھن واسطے آئے نیں یا لائیو ویکھدے پئے نیں، سب دا بہت شکریہ، سارے ساڈے نال نال اے۔ لیکن ایہہ باقاعدہ طور تے اک ادارہ اے پاکستان کبڈی فیڈریشن، ایہدے وچ جیہڑی انعاماں دی ترتیب اے، پاکستان کبڈی فیڈریشن دے سیکوئنس دے مطابق ہی ہوندی آ۔ بہت شکریہ، کوئی بندہ مائنڈ نہ کرے۔ بہت تھینکس، بہت شکریہ، زندہ باد جی۔ جی ملک صفدر جی، اج پاکستان ایئر فورس اور پاکستان واپڈا، ایہہ یادگار سیمی فائنل 2026 دا دنیا یاد رکھے گی۔ اور کیویں دا ویہندے پئے ہو کہ دوواں دے ریڈر، دوواں دے سٹاپر۔ اور باقی معاملات دے نال نال، کیونکہ سرکاری ایونٹ ہو رہیا، نوجوان اپنے اپنے ادارے ولوں پرفارم کردے پئے، اوہدی نمائندگی کر رہے نیں، لیکن فیر وی پاکستان کبڈی فیڈریشن نے اک بڑی خوبصورت پرائز منی وی رکھ چھڈی آ۔ 10 لکھ روپے دے انعامات ہون گے۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دے پرائز منی 1 ملین روپیز، 10 لکھ روپیہ۔ پہلا انعام 4 لکھ روپیہ، دوجا انعام 3 لکھ روپیہ، تیجا تے چوتھا انعام 1.5، 1.5 لکھ روپیہ۔ ایہہ 10 لکھ the prize money. Thanks Pakistan کبڈی فیڈریشن، بہت شکریہ ساڈے سپانسر ویراں دا، فاطمہ فرٹیلائزرز، سو تھینکس، سرسبز کھاد بناؤن والیاں دا بہت شکریہ۔ اودھر پاکستان ایئر فورس دی ٹیم میدان دے وچ آؤن واسطے تیار۔ چوہدری فریاد علی جٹ، کوچ پاکستان ایئر فورس، ٹیم میدان دے وچ آئے گی۔ بلال محسن ڈھلوں ورگے، مدثر مچھو ورگے، نیدے جٹ ورگے، سردار ذوالقرنین ڈوگر ورگے، تبشر جٹ ورگے۔ صدقے۔ آ گئے وچ میدانے گبھرو اپنے جثے چھنڈ کے، ماواں پت جوان نیں کیتے سو سو صدقے ونڈ کے۔ تے جد ایہہ جپھا لاون، بندہ سر توں کڈھ کے مارن، ریڈاں اتے ریڈاں مارن وچ میدانے منڈ کے۔ استاد فریاد علی جٹ، نفیس گجر، عبداللہ ورک سپائیڈر مین، سردار ذوالقرنین ڈوگر، نبیل بندیشہ، بلال محسن ڈھلوں، وقاص رحیم گجر، نوید جٹ۔ تاریخ اک واری فیر مد مقابل، اج اک واری فیر ٹاکرا۔ 2025 دا چیتا، 2014 دا چیتا، 2015 واہ کینٹ دا چیتا، 2016 جناح سٹیڈیم اسلام آباد دا چیتا۔ اج فیر اک واری پاکستان ایئر فورس بمقابلہ پاکستان واپڈا۔ اج فیر میدان دے وچ پتہ لگے گا کہ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دے فائنل وچ جائے گی واپڈا یا کہ ایئر فورس۔ آرمی دے نال کیہدی ہووے گی ٹکر، ایہہ گل۔ بھائی منظور بٹ صاحب، ایہہ ریفریز دی گل سنیو۔ رانا عمران احمد خان صاحب، سر رانا عمران احمد خان صاحب، چوہدری شہباز احمد رندھاوا صاحب، آفیشلز دی گل سنیو ذرا۔ بھائی شاہد، میں نا، نہیں، نہیں۔ استاد شاہ جی، پلیز۔ السلام علیکم۔ زندہ باد جی۔ چوہدری شہباز علی بندیشہ، یقین کر کے جانا جے، ایہدی محنت نوں سلام، ایہدی کاوش نوں سلام آ کہ پاکستان واپڈا نال ایہدی محبت اور نوجواناں نوں تھاپڑے۔ منیا پرمنیا کوچ شہباز علی بندیشہ، افسران دی ایہہ محبت اس نوجوان دے نال، اس کوچ دے نال پیار اے کہ انٹرنیشنل لیول the coach استاد شہباز علی بندیشہ میدان دے وچ۔ ایدھر فیصل وٹو، چاچے اللہ دتے وٹو دا پتر، پنڈ 141 صدر والا، بگا نشو منڈے دا پنڈا، کھیڈدا کبڈی اتوں حد کری جاندا اے، اپنے وجود نالوں ودھ کری جاندا اے۔ فیصل وٹو پوری دنیا دے کبڈی پریمیاں دے اکھ دا تارا، منڈا وٹواں دا پت۔ ایدھرلے بنے شاہین آف پاکستان میاں اسد جی، میاں عرفان منان جی میدان دے وچ۔ اپنا فارم والے بھرا بلال اسلم گل انجری دی وجہ توں پرفارم نہیں دے رہیا، مالک ایہنوں صحت اور تندرستی والا معاملہ کرے۔ ایدھرلے بنے عادل اسلم گل، اوہدا وڈا ویرا، پاکستان واپڈا دا 1100 کے وی دا ٹرانسفارمر میدان دے وچ۔ عمر اکرم گجر، ظفر اقبال چائنی، عباسط جاوید باسا، ٹارزن، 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 لالا جابر کمبوہ، اڈا پل 45، صدقے زندہ باد۔ ریاض جٹ بھرا، ارشد امبرے والا، شاہد اقبال جٹ تے ٹیم کوچ نال نال شہباز علی بندیشہ، بندیشہ صدقے۔ اودھر پاکستان ایئر فورس، استاد فریاد علی جٹ، اودھر وی سپورٹس ڈائریکٹریٹ توں سپورٹس آفیسر بالکل لائیو، پشاور توں بالکل لائیو، نال نال ایئر کموڈور صاحب بالکل لائیو، نال نال پاکستان ایئر فورس دے شہزادیاں دی کھیڈ ویکھن واسطے، شاہیناں دی کھیڈ ویکھن واسطے، گروپ فوٹو واسطے ٹیماں ذرا شاہ جی دے اودھرلے پاسے وی کہندے پاکستان دے لیجنڈ کبڈی کھلاڑی محمد عرفان مانا جٹ، محمد افضال صدیق بٹ ورگے اج کہندے اس میچ نوں ویکھن واسطے میدان دے وچ پجے نیں۔ کر دیو، سکور سکرین دے اتے کر دیو سر جی، سکور سکرین دے اتے کر دیو سر جی۔ ایہہ جگہ خالی کر دیو، ایتھے سکور نظر نہیں آ رہیا۔ پلیز، تسیں فیر کھلونا مسئلہ بننا۔ جا چل جا۔ جمی، جمی۔ اودھر وی کہندے نفیس گجر، بلال محسن ڈھلوں، تبشر جٹ ورگے، نیدے جٹ ورگے، حیدر علی ظفر کمبوہ ورگے، لالے جابر کمبوہ ورگے، رانا علی شان، ظفر اقبال چینی، باسط جاوید باسا ٹارزن، اودھر فیصل وٹو۔ ویکھاں گے میدان دے وچ اج کیہڑا چنگیاں ریڈاں پاؤندا اے، کون گبھرو نوجوان چنگے جپھے لاؤندا اے، کیہڑی ٹیم پاکستان آرمی نال فائنل دے وچ ٹکر لوے گی۔ پاکستان کبڈی فیڈریشن نوں سلام پیش کرنے آں۔ اودھر دوسرے بنے ایہناں چینلاں دے راہیں وکھ وکھ دیساں چ بیٹھے ہوئے ساڈے کبڈی دے پروموٹر، کبڈی دے مسیحے باہر بیٹھ کے وی کہندے اس میچ دی لائیو کوریج ویکھ رہے نیں۔ خصوصی طور تے طاہر گاما جی نوں وی سلام پیش کرنے آں جو پورا انجوائے کر رہے نیں۔ بابا جی، ادھر آ جاؤ۔ لو جی، میدان گیا جو پھب، کبڈی دا ہون لگا آغاز۔ ہن فیر گل اوہی کہ کنے کنے ڈنڈ مارے تے کنے کنے بیٹھکاں، تے کیہڑا اے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹاں تے ہن مور پیلاں پاؤگا۔ وئی کیہڑا اے جو کڈھے ایتھے سانھاں نوں وی گھوریاں، تے ودھیا کھڈاری دا خطاب کیہدی جھولی پیندا اے۔ آساں ہن ہوندیاں نیں کیس دیاں پوریاں۔ ادھر علی ظفر کمبوہ پاکستان واپڈا کر گیا جوائن منڈا۔ کہندے آ کہ ایہہ پرنس آف کبڈی کہندے منڈے نوں، سٹائلش کمبوہ کہندے آ منڈے نوں۔ جیویں پرنس آف پاکستان بابر گجر کبڈی چ آیا سی، ایسے طرح منڈا پرنس آف کبڈی علی ظفر کمبوہ۔ دنیا دے وڈے جاپھیاں چ منڈے دا ناں بولیا گیا۔ کئیاں میلیاں دا، کئیاں ٹورنامنٹاں دا، دنیا دے وڈیاں ملاں دے وچ ناں ایہہ بیسٹ جاپھی متھیا گیا۔ علی ظفر کمبوہ جی۔ لاگے نفیس گجر، لالا جابر کمبوہ، علی ظفر کمبوہ، اس وڈے وڈے ٹان اس ڈیگے۔ ریڈر سن جو سانھ اس ڈیگے۔ علی ظفر کمبوہ، جیو شہزادیا، تینوں رب دیاں رکھاں۔ چڑھدی کلا دا منڈا، کبڈی دا کریے آغاز۔ اج میں اگے گل کیتی کہ بلال اسلم گل پرفارم نہیں کر رہیا انجری دی وجہ توں۔ مالک سلامتی دیوے، صحت اور سب نوں۔ ایہہ جس طرح اپنے گھراں چوں خوشی خوشی کبڈی کھیڈن واسطے آئے نیں، ایسے طرح خوشی خوشی اپنے گھراں نوں واپس جان۔ مالک ایہناں نوں سلامت رکھے۔ اس مٹی دا مان اے، اس دھرتی دی شان اے، کبڈی دے گبھرو صدقے زندہ باد جی۔ جی، اس وقت علی ظفر کمبوہ دے نال دنیا یادگیری تصویر کھچا رہی اے۔ جیہڑا جیہڑا بندہ علی ظفر کمبوہ نال پیار کردا اے، محبت کردا اے، اک واری تاڑی مار کے دسو ہاں کمبوہ نوں۔ اور جیہڑا جیہڑا بندہ بلال محسن ڈھلوں دی تے علی ظفر کمبوہ دی ٹکر ویکھنا چاہندا اے، تاڑی مار کے دسو ہاں۔ ہائے۔ اج او پاکستانیو، آہ ٹیم پاکستان دے سبز ہلالی پرچم دا مان، سارے میدان دے وچ نیں۔ اگر اپنے وطن نال محبت آ، اک واری ثبوت دئیے، دنیا نوں دسیے کہ کڈا وڈا اکٹھ ملک پور سٹیڈیم چ پاکستان کبڈی فیڈریشن دا میلہ۔ میرے نال لیو، نعرہ لایو، پاکستان زندہ باد۔ او زور لاؤ پاکستان واسطے، تہاڈا ناں ای پاکستان نے رکھیا۔ شناختی کارڈ واسطے ترلے لیندے او جا کے، نعرہ لاؤندے کوئی نہیں جو۔ پاکستان! نعرۂ تکبیر! اللہ اکبر۔ لو جی، کبڈی دا کریے آغاز، کبڈی دا شروعات۔ جی، اس وقت جناب دوویں ٹیماں اپنے آپ نوں وارم اپ کر رہیاں نیں۔ عوام بڑی بڑی دوروں اس میچ نوں ویکھن واسطے تشریف لے کے آئی ہے۔ اور ایدھر میں ویکھ رہیا ساڈا بھائی نفیس گجر، رانا علی شان شاہین آف پاکستان، تحصیل چیچہ وطنی، ڈسٹرکٹ ساہیوال۔ اور اودھر نال نال میں ویکھ رہیا علی ظفر اور نال جناب ظفر اعوان آف کمالیہ، بڑے ہی پیارے پلیئر۔ اور میرے قومی ٹیم دا کیپٹن شفیق چشتی، پبھوں شولا تے لچکدار چشتی، ریڈ مارن دا پورا فنکار چشتی۔ اج چشتی دیاں کبڈی دیاں گلاں ہون گیاں، نبیل بدیشے دیاں گلاں ہون گیاں میدان دے اندر۔ وکھ وکھ پنڈاں توں ساڈے کھڈاری۔ بھائی ارشد ستار چوہدری صاحب، محمد سرور رانا صاحب، تاریخ اپنے آپ نوں دہراؤن لگی اک واری فیر۔ رانا امجد اقبال جی، لو you, زندہ باد۔ بہت ودھیا پرفارم کیتا ایچ ای سی دی ٹیم۔ اج پنجویں وار اس ٹائٹل دے وچ، پہلاں نیشنل دے وچ، اج ایہہ پہلی وار سرسبز انٹر ڈپارٹمنٹ دے وچ وی سیمی فائنل راؤنڈ چ بہت عمدہ پرفارم کر کے گئی آ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور ایدھر ساڈے گراؤنڈ دے وچ بندے پئے نیں میرے مہمان معظم، گراؤنڈ دی زینت۔ بھائی عارف رہیا۔ اور ساڈے مہمان خصوصی اج دی اور سی پی او فیصل آباد جناب ڈی I جی محمد صاحبزادہ بلال اشرف صاحب، باقاعدہ طور تے نوجواناں نال ملاقات۔ سی پی او فیصل آباد صاحبزادہ بلال اشرف صاحب، ساڈے گراؤنڈ دی رونق۔ ست بسم اللہ، جی آیاں نوں، ویلکم، پخیر راغلے۔ زندہ باد، زندہ باد۔ رانا علی عباس خان صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب، میاں عبدالمنان صاحب، اودھرلے بنے میاں اسد صاحب، اپنا فارم کینیڈا، بالکل نال نال ایدھرلے بنے سی پی او فیصل آباد صاحبزادہ بلال اشرف۔ ست بسم اللہ، جی آیاں نوں، ویلکم، پخیر راغلے۔ میاں عبدالمنان، چوہدری محمد رفیق گڈو صاحب، طاہر وحید جٹ جی، محمد سرور رانا جی، نال نال میاں اسد صاحب اپنا فارم والے، زندہ باد، زندہ باد۔ محمد نوید رندھاوا جٹ بھرا، آ ویکھیو چوہدری محمد رفیق صاحب، چوہدری شہباز علی رندھاوا، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جی، اس وقت جناب گروپ فوٹو ہن ہوئے گا ساڈیاں دوویں ٹیماں نال۔ تعارفی پروگرام توں بعد دوویں ٹیماں بالکل تیار بر تیار نیں۔ بہت ہی تگڑا اج دے دیہاڑ دا میچ کھیڈیا جانا ہے دوویں ٹیماں دے درمیان۔ پاکستان ایئر فورس دے نال ٹیم دے تعارفی پروگرام جاری و ساری، اور نال اس بنے میں ویکھ رہیا پاکستان واپڈا بلال اسلم گل، ساڈا بھائی بلال اسلم گل پلیئر دے نال نال، اوہدے نال چوہدری شاہد اقبال جٹ صاحب، بڑی مہربانی، انتہائی شکریہ۔ ساڈے چوہدری شہباز رندھاوا صاحب ہیڈ کوچ، بڑی مہربانی۔ چوہدری شہباز بندیشہ صاحب، جنہاں نے آکھیا ہے کہ کوئی وی پلیئر اگر کبڈی دی ٹریننگ کرنا چاہندا ہے تے میرے نال رابطہ کر سکدا ہے، فی سبیل اللہ۔ جی بالکل، ایس سمیں دوویں ٹیماں دے نال پاکستان ایئر فورس مد مقابل پاکستان واپڈا، دوواں ٹیماں دے نال معزز مہمان سوہنیاں شملے والیاں پگاں بنھیاں نیں کہ آؤ لبھیے فیر توں پگ، کدھر گئی اے سر توں پگ، عزت جانی جاندی سی جیہڑی چوکھے چر توں پگ، کہ پگ دے کے سر نئیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی، سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کنج صرفائی اے زندگی، دشمن دی اکھ چ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ جناب سی پی او صاحب، صاحبزادہ بلال اشرف صاحب، محترم جناب میاں اسد صاحب، محمد نوید رندھاوا صاحب، نال ہی نال چوہدری شہباز رندھاوا صاحب، سیکرٹری جنرل ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد، اور اوہناں دے نال نال جناب ساڈے اج دی تقریب دے معزز مہمان۔ باقاعدہ طور تے اج کہندے دوواں ٹیماں دے نال تعارف ہے، اس توں بعد ہووے گی اوہ ٹکر، اوہ مقابلہ۔ اک واری جیہڑا پاکستان دی پاک دھرتی نال پیار کردا ہے، اک واری بھرپور تاڑیاں ہون دیو کہ یا رب اکبر ہر کلمہ گو دا ایمان سلامت رکھیں، جیہڑا ثمر اے قائد دی محنت دا، اوہدی آن سلامت رکھیں، اس پاک پیغمبر دی دھرتی دے نگہبان سلامت رکھیں۔ ساڈی آصف پاکستان اے جان اے، ساڈی جان سلامت رکھیں۔ پاکستان زندہ باد، پائندہ باد، زندہ باد۔ پاکستان زندہ باد، پاکستان زندہ باد۔ جناب سی پی او فیصل آباد بلال عمر صاحب۔ Chief guest. اور ساڈے سی پی او صاحب اس وقت ٹیماں دے نال تعارفی پروگرام کر رہے نیں۔ بہت ہی روچکدار اج دے دیہاڑے دا میچ کھیڈیا جانا اے اس گراؤنڈ دے اندر۔ ایدھر اپنے آپ نوں وارم اپ کر رہیا ساڈا بھائی نوید۔ جناب بلال عمر صاحب، سی پی او فیصل آباد، اج دی پریا دے پردھان، باقاعدہ طور تے نوجواناں نال یادگیری ملاقات۔ صاحبزادہ بلال عمر، سی پی او فیصل آباد، نال نال سیکرٹری ڈویژنل کبڈی ایسوسی ایشن، نال نال سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا، سردار فقیر حسین ڈوگر، رانا علی عباس خان، میاں عبدالمنان، صدقے میاں محمد اسد صاحب اپنا فارم۔ ایہہ گجرات والے شہزادے وی اپڑے ہوئے نیں، بہت بہت شکریہ۔ ایدھرلے بنے ویکھنا پینا، ویکھنا پینا، ویکھنا پینا کہ ایہہ ساڈے مہمانِ معظم نوجواناں دے نال ملاقات، آفیشلز دے نال ملاقات، ٹیماں اپنی اپنی پوزیشن تے، دل دیاں دھڑکناں تک تک تک۔ اج ویکھ لو دنیا دا ہجوم، اج ویکھ لو پاکستان کبڈی فیڈریشن دی جت، اج ویکھ لو پنجابیاں دے دلاں دی دھڑکن۔ پاکستان کبڈی فیڈریشن، وڈا میلہ، ملک پور کبڈی سٹیڈیم زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جی، اس وقت ملک پور سٹیڈیم فیصل آباد دی دھرتی دے اتے بہت ہی تگڑا اج دے دیہاڑے دا میچ کھیڈیا جا رہیا اے کہ گدڑی دیندی ہے جنم گدڑاں نوں، کر شیر نہیں سکدی اک شیر پیدا۔ جیکر زمین دے وچ گل ہووے، فصل ہوندی زمین چوں فیر پیدا۔ چند چودھویں دا رات نوں دن چاڑھے، سدا سمسیا کردی نھیر پیدا۔ او جنہاں ماپیاں کیتیاں ہون محنتاں، اوہناں دے گھر ہوندے کبڈی دے دلیر پیدا، اوہناں دے گھر ہوندے کبڈی دے دلیر پیدا۔ ماواں دے ولی پتر، اج اس میدان دے وچ کون بنے گا چیمپیئن، کون ون کرے گا سیمی فائنل میچ اج دے دیہاڑے دا؟ ایدھر تبشر جٹ میں ویکھ رہیا پورا اپنے آپ نوں وارم اپ کر رہیا اور ساڈا بھائی عمر گجر گنڈا سنگھ والا، ایدھر علی ظفر کمبوہ، رانا علی شان شاہین آف پاکستان، پاکستان دا سب توں تگڑا بغل بھرن دے وچ نمبر 1 تے۔ سی پی او فیصل آباد دا شکریہ ادا کراں گے۔ پنجاب پولیس نے بھرپور طور تے کوآپریٹ کیتا، خصوصی طور تے ایچ ایس او صاحب نے اور نال نال ٹریفک پولیس نے، سول ڈیفنس نے بھرپور طور تے کیتا کوآپریٹ اس چیمپیئن شپ دے نال۔ صدقے زندہ باد۔ جی، صدقے رانا امجد اقبال جی، دل تے دھک دھک کردے پئے نیں کبڈی دے عاشق جو ہوئے۔ اور بہت شکریہ سی پی او فیصل آباد صاحبزادہ بلال عمر صاحب، اک واری فیر خوش آمدید۔ سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب، لاگے تشریف فرما سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن طاہر وحید جٹ جی، لاگے لاگے پریزیڈنٹ پاکستان ریسلنگ عمر اسلم گل۔ اک واری فیر، اک واری فیر، آ ویکھ جٹاں دا پت علی ظفر کمبوہ، او لگا ڈچکوٹیاں سرداراں دا پت چشتی ڈوگر، او لگا ڈچکوٹیاں سرداراں دا پت چشتی ڈوگر، چشتی ڈوگر، چشتی ڈوگر۔ پہاڑ دے وچ پہاڑ دا متھا، نمبر چشتی دا، نمبر واپڈا دا، نمبر پاکستان واپڈا۔ کبڈی پاؤن واسطے سعد اللہ جٹ سگیرے والا۔ وارے تے آ گیا نوجوان سعد اللہ جٹ سگیرے والا۔ سعد اللہ جٹ سگیرے والا، چل وی سوہنیا۔ آ ویکھ فیر ایدھروں 2 نمبر توں ودھ کے لگا ظفر اعوان کمالیے والا۔ ظفر اعوان، پاکستان ایئر فورس بامقابلہ واپڈا، ہندے نزدیک۔ کبڈی، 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 ہائے! نمبر ریڈر دا۔ جی، ایدھروں کبڈی پاؤندا پیا عمر گجر۔ اک واری فیر گجراں دا پت ریڈ دے اپر۔ چل پئی عمر اکرم گجر ان تے برانڈ، دلہ برانڈ پاکستان انڈر۔ اگے علی شان آؤندے دھاوی نوں ویکھ کے کہن جاپھی، سمجھ گئے آں ایہنوں۔ پمی پوریا شان، تبشر جٹ، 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 او جاندا ای شوکدا، نمبر جٹ دا۔ کبڈی پاؤن واسطے لالا جابر کمبوہ۔ پاکستان کوشش کیتی پر نمبر اتھرے دا، نمبر بلال محسن ڈھلوں سجاداں والے جٹ دا۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر چاچے اللہ تے وٹو دا پتر، او جاندے نوید جٹ گھیالا، فیصل وٹو، نوید جٹ، فیصل وٹو، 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 ہائے جی او وٹوا، کبڈی دے ڈسپلن توں صدقے جاواں وٹوا تیرے کھیڈ کے۔ اگلا وارا فیر کر رہیا نوجوان نبی۔ پاکستانی۔ میدان چ پائے گا کبڈی، کرے گا حملہ پاکستان کبڈی۔ کبڈی پے گئی منڈے دی، ظفر اقبال چائنی تے، چائنی تے۔ کبڈی پے گئی منڈے دی، علی ظفر کمبوہ تے رانے علی۔ کبڈی پے گئی منڈے دی، علی ظفر کمبوہ تے رانے علی شان تے، شان تے، شان بھمی پوریے تے۔ پر ویکھنا، ویکھنا، شان بھمی پوریے تے، پر ویکھنا، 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 ویکھنا کون دلیری کردا۔ علی شان کہندا، میں کراں گا ملاقات، زندہ رہنے کے لیے تیری قسم، اک ملاقات ضروری ہے۔ نمبر دلے دا، نمبر دلے پاکستانی دا، تبشر جٹ دا، کبڈی چشتی دی۔ لو جی، آیا وارا کرن واسطے شفیق چشتی۔ ہلکے جی نگاہیں، سبحان اللہ۔ اگلی کبڈی چشتی دے باہر۔ بلال محسن ڈھلوں آ گیا میدان دے اندر۔ کیہڑے کیہڑے سٹار دی گل کریے، اج پاکستان دی کریم کھیڈ رہی آ گراؤنڈ دے اندر۔ آئی بلال محسن ڈھلوں۔ جی، اج ویکھو پورا لائلپور پبا بھار، جابر کمبوہ، ذوالقرنین ڈوگر، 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 او ہتھوں تلک گیا نمبر۔ چھڈ چھڈا کے فیر میں واپس نساں، پکے چھڈ کے فیر اک واری کچیاں دے وچ وساں۔ میاں عبدالمنان جی، میاں اسد جی، سی پی اے۔ ویکھیے فیر رونقاں میلے، چل فیر نہر تے نہاون چلیے، برف دے گولے کھاون چلیے، تے سریے جوڑ پٹاس بنائیے، شیشے پیس کے مانجھے لائیے، چڑھ کے یار چبارے اتے، آ جا گڈے فیر اڈائیے، تے اخروٹاں وچ سکل بھریے، بنٹے جت کے ڈبے بھریے، تے جیہڑے لوکی پچھے رہ گئے۔ دے جو انجرڈ پلیئر بلال اسلم گل، علی وڑائچ ورگے جاپھی اپنی ٹیم دی حوصلہ افزائی واسطے باہر بیٹھے۔ آؤ سامنے کہندے ویکھاں گے کبڈی، بندیشیاں دا پتر۔ بئی جاپھیو کر لو تیاری، آ گیا کہندے نبیل بندیشہ، سامنے کہندے علی ظفر کمبوہ انتظار کر رہیا۔ آؤ ویکھاں گے ساڈے ارشد استاد دا اشارہ کہ نمبر جو فیصلہ ریفری کرن گے، نمبر جاپھی دا، نمبر جاپھی دے کھاتے وچ جڑیا ہے، نمبر پاکستان واپڈا دی ٹیم دے حصے دے وچ جڑیا ہے۔ دا اشارہ کہ نمبر جاپھی دا۔ شام سورج کو ڈھلنا سکھا دیتی ہے، شمع پروانے کو جلنا سکھا دیتی ہے، گرنے والے کو چوٹ تو لگتی ہے مگر ٹھوکر انسان کو چلنا سکھا دیتی ہے۔ او آ گیا اصل وٹو، سامنے چار جاپھی کھڑے نیں، نفیس گجر ورگے۔ او لا کے سٹیا پچھے۔ جے پنجابیو اک واری سواد آ رہیا تے زوردار تاڑی ہون دیو پاکستان کبڈی فیڈریشن واسطے۔ جی ڈھلوں، اک واری فیر چل پئے ڈھلواں کہ دلوں سیرت دے ہون غلام جیہڑے، کدے شوخ اداواں نوں لبھدے نہیں۔ پاؤن واسطے عمر اکرم گجر، پاؤن واسطے عمر اکرم گجر۔ ایدھروں کبڈی پاؤن واسطے عمر اکرم گجر۔ او آ گئے کہندے 85 والا عمر اکرم گجر، پوری ذمہ داری دے نال۔ عمر گجر آیا 85 والا، سامنے ویکھاں گے۔ او گٹا کھچیا، او کہندا بلے بلے کرواندا، او کمال کردا۔ ایہہ کہندے وقاص رحیم گجر، 478، گدڑ پنڈی، فیصل آباد۔ سپائیڈر مین، سپائیڈر مین عبداللہ ورک۔ آ پوائنٹ دسو سر، پوائنٹ پلیز، پوائنٹ شیئر کریو کمنٹری باکس چ، پوائنٹ شیئر کریو، بہت شکریہ۔ صدقے زندہ باد۔ آ سپائیڈر۔ السلام علیکم۔ پاکستان کبڈی فیڈریشن 10 لکھ روپیہ۔ آ ظفر اقبال چائنی، ظفرا چائنی، ظفرا چائنی، پیر محل والا، بائی پاس رامپور چیلیاں والے والا جٹ، تبشر جٹ۔ اگلی کبڈی پاؤن واسطے لالا جابر کمبوہ۔ او آ گئے لالا جابر کمبوہ، کہ لالے جابر کمبوہ نوں کنے ڈکنا ہے، شیر پنجابی جھومدا۔ نمبر لالا جابر کمبوہ، نمبر پاکستان واپڈا دا۔ کبڈی پائے گا بلال محسن ڈھلوں کہ پھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں یارو جاندیاں نہیں جھلیاں۔ آ گیا بلال محسن ڈھلوں، ہر پاکستان توں علاوہ دنیا دے ہر کونے چ کبڈی کھیڈن والا۔ او گٹا کھچیا، سامنے کردا ٹرائیاں۔ او شان ڈھلوں نے کوشش کیتی، پر نمبر سامنے کہندا بلال محسن ڈھلوں دا۔ جی، کبڈی پاؤن واسطے محمد شفیق چشتی کپتان، پاکستان تے دنیا دے میگا ایونٹس دے وچ پاکستان دی کپتانی کرن والا منڈا میدان چ اک واری فیر۔ 87/9 ایل۔ او چڑھ گیا ڈوگر، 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 ڈوگر۔ ایئر فورس ڈوگر نمبر دا کر گیا وادھا۔ نمبر پاکستان ایئر فورس دے کھاتے، نمبر ایس ٹائم نمبر پاکستان ایئر فورس، 12 نمبر پاکستان واپڈا، 15 نمبر پاکستان ایئر فورس، 12 نمبر پاکستان واپڈا، تن نمبر دا فرق۔ مقابلہ وڈا، تاریخ اپنے آپ نوں دہرا رہی اے، کسے ٹائم وی کجھ وی ہو سکدا۔ ایئر فورس بامقابلہ پاکستان واپڈا۔ اور آپاں پہلی وار کوئی ٹائم آؤٹ دے نال آں، اور اگر میچ پسند آ رہیا، میلہ چنگا لگدا پیا، فیر تاڑیاں مارو، اک واری للکارا دیو۔ جیہڑا پاکستان دی پاک دھرتی نال پیار کردا، اللہ پاک ہر بندے نوں مدینے لے جائے۔ پاکستان کبڈی فیڈریشن واسطے، پاکستان واسطے اک واری تاڑیاں مار دیو تاڑیاں۔ عین سرے والا مقابلہ ویکھن نوں مل رہیا۔ کہندے پاکستان ایئر فورس دے 15 اور پاکستان واپڈا دے نمبر 12۔ اودھر صاحبزادہ بلال عمر صاحب سی پی او، جناب دا بہت بہت تھینکس، بہت بہت شکریہ کہ کبڈی واسطے پنجابی ہون دا ثبوت دین ڈئے نیں، کبڈی نال محبت کرن واسطے اپنے۔ رانا علی عباس خان صاحب ڈویژنل پریزیڈنٹ، سردار فقیر حسین ڈوگر ڈسٹرکٹ پریزیڈنٹ، اور میں ویہنا پیا کہ چوہدری شہباز احمد رندھاوا، نال نال رانا عمران احمد خان صاحب، اودھر چیئرمین پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب، بالکل لائیو، نال نال چوہدری سالک حسین صاحب، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن، بالکل نال نال۔ زندہ باد۔ کمبوہ کھڑا، آؤ سٹائلش منڈا کہندے آیا سامنے علی ظفر کمبوہ، کمبوہاں دا پتر، سامنے بندیشیاں دا پتر کہندے کمال کر گیا۔ کہندے نمبر پاکستان ایئر فورس the, number کہندے نبیل بندیشے دا۔ 15-17 دا مقابلہ، کبڈی پاؤندا پیا فیصل وٹو، پاکستان واپڈا ولوں اٹیک، مدثر مچھو تے ذوالقرنین ڈوگر، نمبر 15 پاکستان واپڈا۔ کجھ وی ہو سکدا، کجھ وی ہو سکدا۔ پہلے ہاف دی کھیڈ، گھڑی دیاں سوئیاں ٹک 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 ٹک۔ سردار ذوالقرنین ڈوگر، اودھرلے بنے فیصل وٹو، وٹو، وٹو۔ 18-15، 18-15، پاکستان ایئر فورس 18، پاکستان واپڈا 15۔ کبڈی پاؤندا پیا بلال محسن ڈھلوں۔ ویکھو نمبر نال جوڑن دی کوشش کردا پیا منڈا، کامیابی ملدی اے کہ نہیں ملدی۔ علی ظفر کمبوہ، علی ظفر کمبوہ۔ آؤ سامنے کہندے بلال محسن ڈھلوں، 51 جیم بے سجادہ دی دھرتی، پوائنٹ پاکستان ایئر فورس دے حصے وچ جڑیا۔ کبڈی پائے گا محمد شفیق چشتی کہ باز کو نہیں دی جاتی بلندی اڑان کی۔ ایدھر کہندے شفیق چشتی دی ریڈ، سامنے چار جاپھی نیں، ویکھاں گے کی بنے گا۔ او چشتی، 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 کہ گھر گھر جمدیاں چڑیاں تے گھر گھر جمدے کاں، ورلے پت نیں جمدیاں ماواں، چشتی جنہاں دے ناں، اور چشتی جنہاں دے ناں۔ مزید 1 نمبر دا اضافہ کر گیا اپنی ٹیم واسطے۔ کبڈی پاؤن واسطے دے تو ایس ٹائم منڈا میدان دے وچ تبشر جٹ، اور تبشر تے شاہین آف پاکستان رانا علی شان۔ کھیڈ دی سب توں اولی، جپ نے کیتی دنیا جھلی۔ نمبر جاپھی دا، ارشد جٹ جیراں دا اشارہ، نمبر جاپھی دا۔ کوئی مسئلہ، مسئلہ، مسئلہ؟ ریفری صاحب، ایہہ ٹیکنیکل آفیشل ویکھن گے۔ پوائنٹ۔ ہاں جی۔ ببر شیرو، پلیز کول ڈاؤن۔ ریفری صاحب خوش فیصلہ کریں۔ تسی پچھے، باسط پتر، تسی پچھے جاؤ۔ باسط جاوید، تسی بیٹا نہ ہو اگے، پلیز۔ ٹیکنیکل آفیشل ہے نیں، کپتان گل کر رہے نیں، تسی پلیز پچھے جاؤ، پلیز۔ نہیں، میں بےعزتی نہیں کیتی یار۔ او نہیں، ایڈا نہ کاہلا پیا کرو۔ بلال گل جی، کہندے ایہہ ہائی وولٹیج میچز نیں۔ ایتھے کہندے ہر ریڈ، ہر جپھے دے اتے بھرپور کوشش کیتی جا رہی اے۔ عین پھسواں مقابلہ، جیویں کہندے توقع کیتی جا رہی سی ملک صفدر جی کہ پاکستان ایئر فورس اور پاکستان واپڈا دی اک یادگار ٹکر سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026 چ ویکھن نوں ملے گی، جو اج شائقینِ کبڈی پورا آنند مان رہے نیں، پورا نظارہ لے رہے نیں۔ عین سرے والا مقابلہ، عین برابر دی ٹکر، پورا ایڑی چوٹی دا زور لگا پیا اے۔ اودھر کہندے دوواں ٹیماں دے کھڈاری اپنی جت واسطے پوری محنت کر رہے نیں۔ آؤ سامنے ویکھاں گے کبڈی۔ جی، کبڈی پاؤن واسطے منڈا رانا چاند، مدرا وجود، نیو انٹری گبھرو دی پاکستان واپڈا دے وچ۔ آ چاند دی کبڈی پے گئی آ۔ اودھرلے بنے مچھو جٹ، ہانی منڈا، اودھرلے بنے وقاص گجر، رانا چاند۔ ایتھے لگنا پتہ۔ کبڈی، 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 کبڈی۔ بریکاں پوریاں، بریکاں پوریاں، جاپھی تگڑا۔ لگنا پتہ پر ریڈر چ کرنٹ، کرنٹ، کرنٹ۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ پاکستان ایئر فورس 20، پاکستان واپڈا 17۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا بلال محسن ڈھلوں۔ اک واری فیر پاکستان ایئر فورس دا جے ایف تھنڈر اٹیک کردا پیا، حملہ کردا پیا۔ صدقے بلے بلے کراؤندا پیا منڈا۔ بلے، بلے، بلے۔ ویکھنا شاہین آف پاکستان، رانا علی شان، علی شان۔ ہائے متراں دے کپ تے کڑے، آ ویکھ للکارے پیندے۔ آؤ کبڈی کہندے پائے گا لالا جابر کمبوہ کہ جد لوہا کٹدا لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاڑیاں دا، راجے کھیلے۔ اور ریویو ان سکسیسفل۔ ایئر فورس دے دوویں ریویو بالکل فنش ہو گئے نیں، ختم ہو گئے نیں۔ ریویو ان سکسیسفل۔ اور پہلے ہاف دے اختتام ہو چکیا اے۔ اور جے کبڈی دا مزہ آ رہیا اے، جنی دنیا کبڈی ویکھن آئی اے، جیہڑا کبڈی نال پیار کردا اے، لائلپور دی دھرتی نال پیار کردا اے، اک واری بھرپور تاڑیاں مار دیو، بھرپور کلیپنگ۔ اور پہلے ہاف دے اختتام تے 17 نمبر پاکستان واپڈا، 21 نمبر پاکستان ایئر فورس۔ 17 نمبر پاکستان واپڈا، 21 نمبر پاکستان ایئر فورس۔ زبردست مقابلہ، وڈی ٹکر۔ سی پی او فیصل آباد صاحبزادہ بلال عمر صاحب، بھرپور سواد، مزہ، چسکے۔ لو جی، اج دا کبڈی مقابلہ پاکستان ایئر فورس اور پاکستان واپڈا دیاں ٹیماں دے درمیان۔ اور جیویں کہ دنیا توقع کر رہی سی کہ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026 عین سرے والا مقابلہ ویکھن نوں مل رہیا اے۔ جیہڑی ٹیم اج دا مقابلہ ون کرے گی، کل پاکستان آرمی دے نال ہووے گی فیر فائنل ٹکر، فیر ہووے گا فائنل مقابلہ۔ سلام پیش کرنے آں پاکستان کبڈی فیڈریشن نوں، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب اور پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین صاحب نوں۔ ایدھرلے بنے پاکستان واپڈا دے گبھرو بھرپور ہمت ماردے پئے نیں، لیکن پاکستان ایئر فورس دی وی کمال پرفارمنس نظر آ رہی آ۔ نوجوان اپنے اپنے ڈیپارٹمنٹ، اپنے اپنے ادارے، اپنے اپنے محکمے دی فتح واسطے اڈیاں چک کے کبڈی دے گراؤنڈ چ ماردے پئے ہمت۔ بہرکیف میدان، جیہنوں ملے، جیہنوں دوے فتح مولا، اودھر جائے گی جت۔ ایدھر کبڈی دے پریمیاں دا ہڑھ تسیں ویہندے پئے او کہ کبڈی سٹیڈیم دے گیٹ تک۔ جناب محمد سرور رانا صاحب، دیکھو دنیا دا ہڑھ، ویکھو میلہ۔ کرنل نبیل احمد رانا صاحب، ویکھو دنیا دا پیار کبڈی دے نال۔ کبڈی، کبڈی، کبڈی۔ ہاں جی بائی جی، پہلا ہاف سماں سماپت ہویا۔ پاکستان ایئر فورس اور دوئے پاسے پاکستان واپڈا، دو ٹیماں دے وچالے شاندار ٹکر ہوندی ہوئی۔ اور اک پاسے کوچ فریاد علی جٹ ہوناں نے بائی جی، کل وی ٹیم بہت ودھیا کھیڈی ہے اور دوبارہ سکھیا دتی ہے۔ اور کوچ شہباز علی بدیشہ صاحب، چوہدری شاہد اقبال جٹ صاحب بائی جی، آپو اپنے کھڈاریاں نوں دیندے ہوئے سکھیا۔ اور سرور رانا جی دا اچیچے طور تے دھنواد کردے آں۔ اور جاں اپنا دے نال ساڈے چوہدری طاہر وحید جٹ ہونی، چوہدری شہباز احمد رندھاوے ہونی اور جناب رانا عمران صاحب، بہت بہت شکریہ۔ بائی جی، میچ کیہو جیہا لگا تہانوں؟ اک واری تہاڈیاں تاڑیاں نے دسنا میچ کیہو جیہا لگا تہانوں۔ ہاں جی بائی جی، سنگت خوش ہے، درشک ویر بائی جی پباں بھار ہوئے پھردے آ۔ اور بہت بہت جشن دا، جیہڑا بائی جی انشاءاللہ اگلے لگ بھگ 2 مہینیاں دے وچ اک انٹرنیشنل لیگ کراؤن لگے آ، جیہڑا پاکستان دے وچ پہلی وار ہون جا رہیا ہے۔ پاکستان کبڈی فیڈریشن دا بہت بہت زیادہ دھنوادی آں اسیں۔ اور دوئے پاسے پاکستان ایئر فورس دے چار بائی جی کھڑے میدان دے وچ، نفیس گجر، وقاص رحیم گجر، نوید جٹ ہونی، علی ظفر کمبوہ، ظفر اعوان چینی اور نال کھڑا فخر رندھاوا۔ بائی جی، علی ظفر کمبوہ ہونی چوٹی دے سیٹ، دوناں پاسے کوئی وی کسے توں گھٹ نہیں۔ عبداللہ ورک، نفیس گجر اور ریڈاں دے اتے بائی جی اج کمال کری آؤندے بلال محسن ڈھلوں، تبشر دلے ہونی اور دوئی سائیڈ تے شفیق احمد چشتی 2014 دی یاد تازی کردا ہویا۔ ایداں ہی گل آ کامی بھرا، 2014، 2015 تے 2016، فیر 2022، 2019 چ ایہہ فائنل چ ٹیماں مد مقابل رہیاں۔ اج اک واری فیر تاریخ پہ ویلا پلٹ رہیا، اج تاریخ اک واری فیر اپنے آپ نوں دہرا رہی آ، پر تھوڑی دیر توں بعد پتہ لگ جائے گا کہ پاکستان واپڈا چیمپئن بنے گا، اس میچ دا سیمی فائنل دا جیتو بنے گا یا پاکستان ایئر فورس۔ گبھرو دوہاں سائیڈاں تے منے پرمنے، ناں دوہاں سائیڈاں دے وڈے کبڈی دے۔ پاکستان کبڈی فیڈریشن سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026 دا میلہ، سیمی فائنل راؤنڈ، دوجا سیمی فائنل مقابلہ۔ کہ کیہڑی ٹیم جتنی تے کیہڑی ٹیم ہارنی، ایہہ دلوں سوچدا ہے ہر انسان دا۔ کبڈی زندہ باد ایہو ہر دل کہندا۔ میچ ایئر فورس دے نال پاکستان واپڈا دے طوفان دا۔ تے کون بندا ہے اج ریڈراں چوں ہیرو، ناں بنوں اج کیہڑے ہے جوان دا۔ تے کون اج بن کے بیسٹ سٹاپر، بیسٹ سٹاپر دی سواری نوں ہے ماندا۔ بدووالیہ لاؤندے لوک اندازہ، سرسبز انٹر ڈپارٹمنٹ کبڈی کپ دے گھمسان دا۔ جیہڑی ٹیم جتنی ہے، کیہڑی ٹیم ہارنی ہے، ایہہ سمیں نے فیصلہ کرنا۔ Second half. اور ویرا بلال اسلم گل وی پرفارمنس نہیں دے رہیا انجری دی وجہ توں، شولڈر انجری ہے۔ مالک صحت تندرستی والا معاملہ فرمائے۔ صدقے، زندہ باد، زندہ باد۔ انکھیلا نہیں پرفارم کر رہیا۔ جی بھائی خالد صاحب، السلام جی چاچو جی، بہت شکریہ۔ صدقے۔ لو جی، جڑن لگے آں کہ آہ ویکھو پبلک دا ہجوم، تسیں ٹیلی ویژن دی سکرین تے ویکھدے پئے او کہ دنیا ہی دنیا نظر آ رہی ہے، جتھے تیکر نظر جا رہی ہے عوام ہی نظر آ رہی ہے۔ کبڈی سٹیڈیم دے گیٹ تک پبلک دا ہجوم، پاکستان کبڈی فیڈریشن دے بینر ہیٹھاں۔ اج پاکستان ایئر فورس تے پاکستان واپڈا دا میچ ویکھن واسطے وکھ وکھ چکاں توں، وکھ وکھ ضلعیاں توں لوک آئے ہوئے آ، وکھ وکھ پنڈاں چوں ٹولے بن بن آئے ہوئے آ۔ اج اک پاسے کہندے پاکستان واپڈا، دوجے پاسے پاکستان ایئر فورس ہے، آپو اپنے محکمے دے واسطے۔ آؤ کھڈاری اٹی چوٹی دا زور لاؤندے ہوئے ہے۔ اور ریڈ، آؤ میدان دے وچ بلال، بلال محسن ڈھلوں۔ ذمہ داری وی وڈی اے۔ آؤ پاکستان ایئر فورس دی نمائندگی کردا ہویا محسن بلال ڈھلوں۔ اور دوجے پاسے کہندے پاکستان ایئر فورس دی گل کریے، ایہہ وی ٹیم کہندے آؤ کھڈاری کسے توں گھٹ نہیں ہیگے، ایہہ وی چوٹی دے کھڈاری اے۔ اور وسل وجنی اے، دوجے ہاف دی کھیڈ ملک صفدر بھرا شروع ہون جا رہی اے۔ جی بلال محسن ڈھلوں، استاد بادشاہ گل صاحب دا اشارہ کہ کھیڈ دا آغاز۔ 18 پوائنٹ، 18 کرنے سر؟ ایہنوں دکھاؤ، میں اوہ بولاں گا جو لکھے گا۔ سر، دوسرے بنے کنے جی؟ 18 پوائنٹ جیہڑے کر دتے جان۔ لؤ جی، 18-21 دا مقابلہ، 18-21، 18-21۔ کبڈی بلال محسن ڈھلوں دی صدقے دھرتی تریڑاں چھڈدی پئی آ منڈے دی ہڈی دے نال۔ دھرتی چ تریڑاں پئی جان ڈئیاں، منڈا ہڈیاں مار مار، مار مار۔ علی ظفر کمبوہ، ڈھلوں، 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 نمبر بلال محسن ڈھلوں دا۔ ایہدے نال ہی نمبر 19، ایس ٹائم 22-18 کبڈی عمر اکرم گجر۔ پا سوہنیا کبڈی صدقے کرنل نبیل احمد رانا صاحب صدقے۔ لؤ سامنے ریڈ کہندے عمر گجر 85 والے دی پیندی اے۔ لؤ سامنے، ہائے او میریا ربا، او میری کھل گئی پٹک دینی اکھ نی۔ آؤ گلی دے وچوں کون لنگھیا اے؟ ایہہ سردار ذوالقرنین ڈوگر اے اور دوجے پاسے عمر گجر اے۔ آؤ لگدے یار، آؤ بلے بلے ہوندی ہوئی، آؤ بہہ جا بہہ جا ہوندی ہوئی۔ آؤ سواد اے، آؤ سواد اے۔ آہ میچ کہندے چوٹی دا کھیڈیا جا رہیا اے۔ اگلی ریڈ آؤ تبشر دلے دی پیندی ہوئی اے۔ آؤ نظام پور چیلیاں دی دھرتی، آؤ پاکستان ایئر فورس دا کھڈاری، آؤ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ سامنے چاروں تیار اے، کون ودھ کے ڈکدا اے؟ آؤ رانا علی شان کردا ٹرائی۔ انک جیہڑا آؤ تبشر دلے دے حصے، آؤ تبشر دلہ پاکستان ایئر فورس دی ٹیم دے حصے۔ آؤ ریڈ جابر کمبوہ دی۔ چل پئی لالا جابر کمبوہ، پیراں دا شولا، پنڈے چ کرنٹ پورے نیں منڈے دے۔ آ کبڈی دے بارے تے منڈا، اودھروں لگا نفیس گجر، ایئر فورس، انٹرنیشنل ٹکر، انٹرنیشنل جوڑ۔ آؤ لایا لالا، لالا، لالا جی او کمبوہ، ککڑ کاں کمبوہ۔ پاکستان واپڈا نال محبت کردا پیا، کبڈی پاؤندا پیا۔ 19-24 دے مقابلے تے بلال محسن ڈھلوں اک واری فیر ریڈ کردا پیا۔ دوسرے ہاف دے میدان دے وچ دوسرے ہاف دی کھیڈ پیش کر رہیا گبھرو بلال محسن ڈھلوں۔ ٹچ لگا فخر رندھاوے دے نال اور بڑے ودھیا طریقے دے نال انرجی ضائع کیتیاں بغیر نمبر دا اضافہ کر گیا۔ رانا امجد اقبال جی لطف لیندے پئے۔ سپائیڈر مین عبداللہ ورک، استاد صفدر پھاٹک پھاٹک، منڈے نے وی پھاٹک کرتا بند۔ آ ویکھنا اوسے ہی پنڈ دا منڈا، ایدھرلے بنے بٹو، اودھر سپائیڈر۔ اچھا، ایہہ نویں انٹری ہوئی آ پاکستان ایئر فورس ولوں۔ ایہہ مچھ پٹ گبھرو اے، ایہہ چھوٹی عمر دا وڈا کھڈاری اے کہ چھوٹی جیہی عمر منڈا ملاں مارے وڈیاں تے چار چار جاپھیاں تے نبیل بدیشے دی کبڈی، فخر رندھاوا، آؤ ظفر کمبوہ، باسا ٹارزن اور سامنے اج واپڈا والے سارا پنڈ ہی دوالے۔ اور جاپھی رانا سہی صاحب دی وسل جی، پوائنٹ پاکستان واپڈا دے حصے۔ آؤ پاکستان واپڈا دے حصے پوائنٹ the وادھا ہو گیا اے۔ آؤ اوہدے ول ہوئے گا، جدھر انگلی کر کے ریفری سیٹی مارے گا، فیر نمبر اودھر ہی جائے گا۔ باقی ریویو دا حق ہے ٹیماں نوں، جنی جنی گنجائش ہے اوہدے مطابق۔ چوہدری محمد رفیق گڈو صاحب، سر لطف آ رہیا کبڈی دا، تہاڈی محبت دا بہت شکریہ کہ تھینکس آ کہ تسیں بھرپور طور تے نال نال رہے او۔ سو thanks سر۔ سبز کھاد بناؤن والے فاطمہ فرٹیلائزرز کہ اوہناں دا پیغام کہ اگلے مہینے مینج کر دتا جائے گا، اعلان کر دتا جائے گا۔ فیر ایشین سٹائل دی نیشنل کبڈی چیمپئن شپ دا میلہ، اوہ وی فیصل آباد دے وچ ہی ہوئے گا انشاءاللہ۔ اس طرح ہی آ محمد سرور رانا صاحب، سرور صاحب کہہ رہے نیں۔ تاڑی آؤن دیو۔ سامنے ریڈ صفدر بھرا چاند دی۔ چل پئی چل۔ دل دی۔ آؤ سامنے کبڈی، کبڈی، کبڈی۔ آؤ میدان دے وچ چکے جام کردا ہویا اے۔ آؤ 30 سیکنڈاں سماں، لگدے ہوئے زور۔ آؤ بلے بلے ہوندی ہوئی، آؤ بہہ جا بہہ جا ہوندی ہوئی۔ آؤ ایئر فورس حصے پوائنٹ the وادھا کر گیا اے۔ نمبر توں عوام اپڑی ہوئی آ اس میلے دے لائیو نظارے کرن واسطے۔ آہ کی ہو گیا بھئیا، آہ کی ہو گیا بھرا؟ ایہہ نمبر تے تبشر دلے برانڈ the, number Pakistan air force دا۔ 30-20 دا مقابلہ، 30-20، 10 نمبر دی لیڈ، 10 نمبر دا فرق۔ کبڈی پائے گا رانا چاند۔ ایہہ ملک صاحب، 10 پوائنٹ the فرق ضرور اے، پر کبڈی اے، ایتھے کتے وی کجھ ہو سکدا اے۔ اک تلکن بازی اے۔ آؤ سامنے ریڈ، آؤ میدان دے وچ رانے چاند دی پیندی ہوئی اے۔ کون ڈکو گا، کون روکو گا؟ آؤ دیکھی چل، دیکھی چل، بندا کی اے۔ آؤ وقاص رحیم گجر، آؤ ڈکن دی ٹرائی کردا ہویا اے۔ انک جیہڑا ریڈر ایسے، آؤ وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ آؤ محسن بلال ڈھلوں دی پیندی اے۔ 51 سیاداں دی دھرتی، جیہڑا باہر کنٹریاں دے وچ وی بیسٹ ہویا۔ آہ منڈے نے کہندا 2025 دا سیزن آؤ بیسٹ ریڈر ہون دا آؤ اعزاز حاصل کیتا، پر جیہڑا پیر باہر ہویا، ساڈے آفیشل دی وسل اے۔ انک جیہڑا پاکستان ایئر فورس دے حصے۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب، چوہدری طاہر وحید جٹ جی، سرور رانا جی، رانا عمران صاحب، ساریاں دا اچیچے طور تے بہت بہت زیادہ شکریہ، بہت زیادہ دھنوادی آں اسیں۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، ملک پور، فیصل آباد۔ جی۔ ملک صاحب۔ اودھروں وی لائیو نظارہ کردے پئے، کدی آسٹریلیا، کدی کینیڈا، کدی بیلجیم بیٹھے ہوئے متر۔ عاطف یعقوب چیمہ جی، طاہر گاما جی ایڈمنٹن توں، کینیڈا توں بالکل لائیو نظارے کردے پئے متر۔ اور پوری دنیا دے کبڈی لورز اج بالکل ملک پور سٹیڈیم تے اکھاں گڈ کے جڑے ہوئے نیں۔ زندہ باد، زندہ باد۔ پوائنٹ پوزیشن میں تہاڈے نال کردا جاواں شیئر۔ اس ٹائم 21 نمبر پاکستان واپڈا، 31 نمبر پاکستان ایئر فورس۔ اور جناب استاد بادشاہ گل صاحب، یقیناً آفیشل دے اتے وی ایہہ ذمہ داری بھاری ہوندی آ کہ وڈے میچاں دے وچ بہت ہی باریکی دے نال پرفارم کرنا پیندا اور بہت تگڑا مقابلہ ویکھن نوں ملدا پیا۔ بہرکیف ہار جت میدان دا حصہ کہ ویکھ کے آ بے خوف جوانی، شوق اڈارا مارے، مینوں ایہہ گل یاد نہیں رہنی کون نیں جتے ہارے۔ میں تے کبڈی کھیڈ دا عاشق، عاشق شیر جوانی دا، شیر جوانی جنھے پیار دے بوٹے آن شنگارے۔ اس میلے دے، اس ٹورنامنٹ دا، اس چیمپئن شپ دا جیہڑا پرائز منی آ، اوہ وی 1 ملین ہے، 1 ملین پرائز منی، 10 لکھ روپے دے انعامات جتن والیاں ٹیماں دے وچ انعامات تقسیم کیتے جان گے۔ زندہ باد، زندہ باد۔ کل ساڈے مہمان خصوصی ہون گے وفاقی وزیر برائے کھیل رانا ثناء اللہ خان صاحب اور نال نال چوہدری شافع حسین صاحب، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ لؤ سامنے ریڈ فیر پے گئی میدان دے وچ، عمر گجر دی کبڈی اے۔ سامنے چاروں تیار بر تیار اے۔ لے بئی مچھو، کرنا پینا کجھ نہ کجھ، پر سامنے آؤ گجر کھڑ گیا۔ آؤ نفیس گجر میدان دے وچ آؤ ڈک لین دی ٹرائی کردا ہویا۔ آؤ کبڈی، کبڈی، کبڈی۔ آؤ دونوں گجراں دے پوتے آ، پر آپو اپنے ڈپارٹمنٹ واسطے آؤ لاؤندے دھکے، دھکے، دھکے۔ انک عمر گجر اپنی ٹیم دے حصے، اپنی ٹیم دے حصے انک دا وادھا کر گیا اے۔ جی، اگلی کبڈی پاؤن واسطے منڈا تبشر جٹ، دلہ برانڈ، اک واری فیر کبڈی دے وارے تے۔ ایدھرلے بنے حافظ راجہ زین سمندری، ایدھرلے بنے علی ظفر کمبوہ، اودھرلے بنے منڈا باسط جاوید باسا ٹارزن، وچ ظفر اقبال چائنی۔ او ٹارزن، ٹارزن ٹریا نال نال، دھرتی ہلدی پئی، زور لگدے پئے چوبراں دے۔ ایتھے لگنا پتہ گبھرو، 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 پر دلہ، دلہ، تبشر جٹ۔ کبڈی پاؤن واسطے فیصل جی، فیصل وٹو آ گیا کبڈی دے اتے۔ بہت ہی تگڑا کبڈی کھڈاری فیصل وٹو، سینے تے ہتھ ماریا نوجوان نے۔ کوئی ہمسا ہو تو سامنے آئے، مردہ دل خاک جیا کرتے ہیں۔ اگلی کبڈی کیہڑا گبھرو پائے گا؟ پنجابیو، کبڈی دے تہاڈا فیورٹ پلیئر بلال محسن ڈھلوں آ گیا میدان دے وچ فیر دوبارہ کبڈی پاؤن واسطے۔ چل ہاں جٹاں دا پتر اتھرا جٹ کبڈی پا رہیا اے۔ اک کنی تے کہندے راجہ زین، نال کھلوتا ظفر چینی اور نال کھلوتا علی ظفر کمبوہ، نال آ ویکھ فیر ایدھر اور رندھا۔ او ہو ہو، واہ سوہنیا، نمبر ریڈر the number بلال محسن ڈھلوں۔ ایہدے نال ہی پوائنٹ پوزیشن ایس ٹائم 32، 33، 23 دا مقابلہ، 10 نمبر دا فرق۔ اور ہائے، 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 میلہ، میلہ سرور صاحب، ویکھ لو، میلہ، میلہ، میلہ۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپیئن شپ دوجا سیمی فائنل مقابلہ۔ اگے وی جیہڑی جت کے جائے گی، آرمی تیار بر تیار اے۔ او ویکھنا پینا، فیصل وٹو، ذوالقرنین ڈوگر، فیصل وٹو، ذوالقرنین ڈوگر، رانا چاند، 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 اوئے۔ آہ رانا چاند، fast and furious, non stop express, ڈیوو ٹائم۔ بہت ودھیا نوجوان نے کبڈیاں کلیئر کیتیاں نیں۔ آ گیا ایدھر فیر دوبارہ تبشر جٹ، بالکل تیار بر تیار نوجوان نان سٹاپ کبڈیاں پا رہیا اے۔ تبشر جٹ دلہ پاکستانی، سامنے علی ظفر کمبوہ۔ علی ظفر کمبوہ، دنیا اج تینوں بہت ویکھن آئی اے بھائی۔ آہ ویکھ فیر کنی والا گبھرو، لیکن رانا سعید صاحب دا اشارہ، نمبر جو ہے ریڈر the number Pakistan air force دے کھاتے۔ اودھروں وی لائیو نظارہ کردے پئے ساڈے متر کینیڈا بہہ کے، بیلجیم بہہ کے، ایہہ طاہر گاما بھرا جی بالکل نال نال، عاطف یعقوب چیمہ جی بیلجیم توں نال نال۔ اوہ پے گئی کبڈی اودھرلے بنے، اودھرلے بنے کبڈی پے گئی آ منڈے دی۔ کبڈی پاؤندا پیا لالہ جابر کمبوہ، کمبوواں دا پت کبڈی دے وارے تے کوڈی کوڈی کردا پیا منڈا۔ او ویکھو عبداللہ ورک، مدثر مچھو، آہ ویکھیں طارق بھرا کی بندا پیا ایتھے۔ ایتھے نمبر، نمبر، نمبر اک واری فیر لالہ جابر کمبوہ دا۔ جی، وارا فیر کرے گا نوجوان بلال محسن ڈھلوں۔ بیلنے ورگے پٹ تے مورنی ورگا لک، لگے قلعہ چتوڑ۔ دیش بدیش کبڈی کھیڈ کے کئی ریکارڈ دتے نیں توڑ۔ آیا ڈھلواں دا پتر، کہندے دھرتی کمبدی اے جدوں پیر رکھدا اے منڈا۔ بلال محسن ڈھلوں نوں کیہڑا نوجوان ڈکے گا؟ شاہین آف پاکستان، رانا علی شان، رانا، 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 رانا۔ ہائے، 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 نخرہ، انک، سبھا، صدقے، لاڈ، پیار، تاڑی مارو۔ آ جاؤ میلہ، آ جاؤ میلہ، میلہ میلیاں دا، یاراں بیلیاں دا۔ ایدھر کبڈی پاؤندا پیا، ایدھرلے بنے وٹواں دا پت فیصل وٹو، وقاص گجر کھچ تے ٹریا نال 78 والا گجر، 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 وٹو، سانگلہ ہل۔ او، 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 کی کر گیا نمبر واپڈا دا، نمبر پاکستان واپڈا 26، پاکستان ایئر فورس 35۔ اگلی کبڈی پاؤن واسطے تبشر دلہ برانڈ جٹ۔ جی، آ گیا تبشر دلہ برانڈ جٹ۔ جٹاں دا پتر ہو گیا موہرے۔ آ ویکھ فیر علی ظفر کمبوہ، ظفر اعوان چینی کمالیے والا، راجہ زین کھلوتا 2 نمبر تے، بہت وڈا تجربہ۔ آ لگا ای ظفر اعوان چینی، پاکستان واپڈا دا خطرناک جاپھی، لیکن نمبر تبشر جٹ دے کھاتے۔ جیہنوں جیہنوں میچ دا مزہ آ رہیا، اک واری تاڑی مار کے دس دیو۔ چل پئی رانا چاند، چل پئی رانا چاند، پا کبڈی۔ رانا چاند کدوں مدھرا، پنڈ چ کرنٹ پورے منڈے دے۔ آہ ویکھو منڈے دی کھیڈ، میلہ بنھی جان ڈیا۔ اپنی عمر توں وڈی کھیڈ وکھاؤندا پیا چودھری شہباز احمد رندھاوا جی۔ آہ ویکھو منڈا ذوالقرنین ڈوگر، سردار پتر آیا پاکستان ایئر فورس دا، جے ایف تھنڈر، تھنڈر، تھنڈر۔ او جاندا ای چاند شوکدا، نمبر رانے چاند دا۔ ایہدے نال ہی 28-37 دا مقابلہ۔ کبڈی پاؤن واسطے بلال محسن ڈھلوں۔ چل وی ڈھلوا سوہنیا، پا کھاں کبڈی۔ بھائی کبڈی پاؤن دے واسطے کہندے بلال محسن ڈھلوں آ گیا۔ آ ڈھلوں آ گیا فیر اک واری، اک واری جٹ ویر ویر کے۔ آ بلے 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 کھیڈدا کبڈی۔ آ منڈا علی ظفر کمبوہ۔ پھر سب پیچھے ہٹ جاؤ، پیچھے ہٹو، don't touch me, okay? اتنا قریب نہ ہو میرے، مجھے نمبر کی ضرورت ہے۔ نمبر ریڈر دا، نمبر کبڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے عمر گجر۔ چل وی گجرا سوہنیا، پا کھاں کبڈی۔ ہاں، کبڈی پاؤن واسطے عمر گجر۔ ویکھیں کیویں گل بندی۔ سو لگ گیا نوید جٹ۔ او کہندے مچھو لگا، مچھو لگا۔ جادوگر، جادوگر، جادوگر۔ موہرے وی فیر کہندے، ہو بلے بلے کراؤندا ہویا گجر، گجر۔ ایہہ ٹکر تے پوری اے بھئی، پٹاکے تے پورے پیندے آ۔ اودھروں کہندے واپڈا وچ، ہاں کہندے مس کردے آ بلال اسلم گل نوں بھئی سنگلی دے وچ۔ ہاں بلال اسلم گل دی بھئی یاد تے آؤندی اے۔ ایدھر کبڈی فیر تبشر جٹ دی بھئی، دلے دی کبڈی کہ جنا مرضی بھج لے غربت، تیرے برابر بھجوں گا۔ مار کے پٹ دے تھاپی، تیری ہک چ وجوں گا۔ ہو لگ گیا علی ظفر کمبوہ، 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 کمبوہ تے مبشر۔ ہا بلے، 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 کبڈی، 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 بلے۔ ہے سواد اٹ سرا، ہو نمبر۔ کبڈر دے کھاتے۔ کول ڈاؤن۔ کبڈر دے کھاتے۔ میں ہن کیہنوں دیواں میں؟ صدقے، زندہ باد، زندہ باد۔ لؤ جی، انگ جیہڑا ریڈر دے حصے اڑیا ہے، پاکستان ایئر فورس دے حصے، پاکستان ایئر فورس دے حصے پوائنٹ جڑیا ہے۔ کہ کیہڑی ٹیم جتنی، شک تاں رہنی ہے، پر سیمی فائنل میچ ہے مترو۔ آؤ دھک دھک تاں پینی ہے، دھک تاں پینی ہے مرشد جی، دھک پیندی ہوئی ہے دوناں پاسے۔ کہندے ٹیماں جیہڑیاں آپو اپنے ڈپارٹمنٹ واسطے کھڈاری اڈی چوٹی دا زور لاؤندے ہوئے آ، اڈی چوٹی دا زور لاؤندے ہوئے آ۔ اک پاسے پاکستان واپڈا ہے اور دوجے پاسے پاکستان ایئر فورس ہے۔ جی رانا علی عباس جی، سر لطف آیا۔ سردار فقیر حسین ڈوگر صاحب یقیناً مزہ لے رہے نیں، سواد تے آ۔ رانا علی عباس خان صاحب کبڈی دے پریمی ہو گئے نیں پکے، ڈویژنل پریزیڈنٹ صاحب وی۔ سو thanks, love you, زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ڈوگر صاحب صحیح میسج دے رہے نیں جی۔ جی بالکل، پاکستان ایئر فورس اور پاکستان واپڈا دیاں ٹیماں دے درمیان جو خوبصورت میچ ویکھن نوں ملیا ہے، یقینی طور تے پاکستان کبڈی فیڈریشن مبارکباد دی مستحق ہے کہ ایڈا خوبصورت اور کامیاب ایونٹ آرگنائز کیتا ہے، جنہوں دور دراز توں ویکھن واسطے شائقین کبڈی دی اک وڈی تعداد اج ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد دے وچ پجی ہے۔ تسی ویکھ رہے ہو کہ پاکستان ایئر فورس دے سکرین دے اوپر نمبر 38 اور پاکستان واپڈا دے سکرین دے اوپر نمبر 28۔ سو ایس سمیں بڑا خوبصورت کبڈی دا مقابلہ، وڈی برت، وڈی لیڈ دے نال ایس سمیں پاکستان ایئر فورس فائنل چ جان واسطے بھرپور محنت کر رہی ہے۔ سامنے وی کہندے کل پتہ لگنا ہے 17 اپریل، کل 17 اپریل جمعے دا دن دسے گا کہ پاکستان آرمی دے نال کون ٹیم جیہڑی سامنے آ کے مد مقابل ہووے گی اور کیہڑی ٹیم جو ہے سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دا جو فائنل مقابلہ جتے گی۔ ایہہ گل سمیں دے نال ہوئے گی۔ تھوڑی جیہی ٹیکنیکل پرابلم چل رہی ہے۔ سو کھیڈاں جیہڑیاں نیں پیار سکھاندیاں نیں، محبت سکھاندیاں نیں۔ ایسے طرح ہی ساڈے تمام کھلاڑی جنے وی ساڈے پاکستان ایئر فورس دے، پاکستان واپڈا دے، اج اپنے اپنے، بلال گل جی، محکمے واسطے پوری محنت کر رہے نیں، اج اپنے اپنے محکمے واسطے پوریاں کوششاں کر رہے نیں۔ جی بالکل جی، آپو اپنے محکمے واسطے، آپو اپنے ڈپارٹمنٹ واسطے۔ لے بئی درشک ویریو، جیہڑے چاہندے آ پاکستان ایئر فورس جتے، اک واری تاڑی مار کے دسو پنجابیو سارے۔ تے جیہڑے چاہندے پاکستان واپڈا جتے، اوہ وی تاڑی مار کے دسو ذرا۔ تاڑی دوناں واسطے ہی وجدی ہے۔ اج تاڑی نہیں، اج تے تاڑا وجدا ہے، اج تے تاڑا وجدا ہے۔ کپ کہندے آؤ سرسبز والیاں دا۔ جی بالکل، ایس سمیں چوہدری شہباز رندھاوا صاحب پوری خوشی محسوس کر رہے نیں۔ اک خوبصورت کبڈی the event جو آرگنائز کیتا گیا، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، جو 14 اپریل توں 17 اپریل تک جاری رہنی ہے۔ کل انشاءاللہ فائنل مقابلہ اسی گراؤنڈ دے وچ ملک پور کبڈی سٹیڈیم چ ویکھن نوں ملے گا۔ کل پتہ لگے گا کہ پاکستان آرمی دے نال کیہڑی ٹیم مد مقابل ہووے گی، پاکستان واپڈا یا پاکستان ایئر فورس۔ ایس سمیں پاکستان ایئر فورس کول وڈی برت، وڈی لیڈ ایس سمیں، اور میچ جو ایس سمیں چوتھے ہاف دے وچ چل رہیا اے، مسلسل تن واٹر بریکاں توں بعد، اور بڑا خوبصورت میچ ویکھن نوں مل رہیا اے۔ یقینی طور تے اودھر ساڈے ٹیکنیکل آفیشل دا پورا پینل سپرویژن کر رہے نیں، بادشاہ گل صاحب جو کہ ٹیکنیکل پینل دے چیف، ایس سمیں تمام کھلاڑیاں دے نال محبت اور پیار دے نال گل بات کردے ہوئے، سمجھاندے ہوئے کہ کھیڈاں امن اور پیار دا درس دیندیاں نیں۔ اسیں پاکستان واپڈا اور پاکستان ایئر فورس دوواں ٹیماں نوں خراج تحسین پیش کرنے آں کہ دوواں نے اچھی پرفارمنس دتی اے۔ جے دوواں دی کھیڈ پسند اے تے اک واری بھرپور کلیپنگ کر دیو جی۔ اور چیچے طور تے بائی جی، تہاڈے نال گل سانجھی کردے جائیے۔ ایہہ جیہڑا لائلپور فیصل آباد ملک پور سٹیڈیم دے وچ انٹر ڈپارٹمنٹ نیشنل کبڈی چیمپئن شپ، اوہ ایونٹ جیہڑا ملک پور فیصل آباد وچ گراؤنڈ دے وچ سب توں وڈا رول سلور رانا جی دا اے۔ اور چوہدری طاہر وی جٹ جی، چوہدری شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران احمد خان جی، ساریاں دا چیچے طور تے دھن واد کردے آں، دلوں شکریہ ادا کردے آں۔ ایہہ سارے مہان نیں، ایہہ کبڈی دے مسیحا نیں، ایہہ کبڈی نوں بہت زیادہ پیار کردے آ، ایہہ کبڈی دی سیوا کردے آ۔ رانا سرور صاحب اور جناب چیچے طور تے چوہدری طاہر وی جٹ ہونی اور جناب چوہدری شہباز احمد رندھاوا صاحب، دلوں دعاواں نیں، رب تہانوں ہمیشہ چڑھدی کلا دے وچ رکھے۔ اک پاسے پاکستان واپڈا اے، دوجے پاسے پاکستان ایئر فورس اے۔ دونے ٹیماں جیہڑیاں اڈی چوٹی دا زور لاؤندیاں۔ اور کہندے انکاں دا فرق تھوڑا ضرور اے، پر کبڈی اے، ایہہ تلکن بازی اے، ایہہ سمیں سمیں تے ایہہ کجھ وی ہو سکدا ہوندا اے۔ جٹ بھرا جی، کسے نوں وی جتیا پہلاں نہیں کہہ سکدے۔ ایہہ گل کہندے میچ دے اختتام تے پتہ لگے گی کہ پاکستان ایئر فورس اور پاکستان واپڈا چوں کیہڑی جیتو ٹیم جو فائنل which جائے گی۔ اودھر مینوں لگدا ارشد ستار چوہدری صاحب دیاں جو گلاں سردار ذوالقرنین ڈوگر نوں اج دسیاں نیں، اج ضرور کم آئیاں نیں۔ اج کہندے سردار ذوالقرنین ڈوگر نے ٹاپ they جپھے پاکستان ایئر فورس دی طرفوں لائے نیں۔ اج بلال محسن ڈھلوں نے شاندار ریڈاں پائیاں نیں۔ اودھر وی کہندے شفیق چشتی وی پوریاں کوششاں کر رہیا اے، رانا علی شان وی کوشش کر رہیا اے کہ کدھرے پوائنٹ برابر کیتے جان، کدھرے برت گھٹائی جائے۔ پوری محنت دے نال ایس سمیں پاکستان واپڈا اور پاکستان ایئر فورس دوویں ٹیماں، اودھر کہندے رانا احسان صاحب وی پورا انجوائے کر رہے نیں کہ دنیا جو دوروں دوروں اج کبڈی دا میچ ویکھن آئی اے، پورا آنند مان رہی اے۔ اج کہندے فیصل آباد توں نہیں جٹ بھرا جی، اج پورے پنجاب چ دنیا آئی اے۔ اج پورے پنجاب بھر دے وچوں دنیا آئی اے۔ پنجاب دی گل نہیں، پورے پاکستان دے وچوں وی آئے آ۔ آہ لوک سندھ دے وچوں وی آئے آ، آہ انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ آہ دیکھن واسطے فیصل آباد پجے آ۔ لے بئی تہانوں گل دسیے، سرور رانا جی ہوناں نے آکھیا اگلے جیہڑے ایونٹ آ، اوہ وی آپاں کجھ میچ جیہڑے فیصل آباد کراؤنے۔ او فیصل آباد والیو، خوش ہو تے تاڑی آؤن دیو۔ آؤ سنگت اے، سنگت خوش اے، آؤ سنگت خوش اے۔ اج کہندے آؤ نیشنل کبڈی چیمپئن ملک پور دے بعد اے کرنل نبیل دی۔ پاکستان آرمی دے نال آہ فائنل میچ کھیڈے گی، فائنل میچ کھیڈے گی۔ کہندے ہوندے آ کہ کون کردا گل کمزوراں دی، آؤ سدا ہوندی گل دلیراں دی۔ آؤ کامران جٹا رہے بُلّاں دے ہمیشہ، آؤ چرچا ایہناں ببر شیراں دی، آؤ چرچا ایہناں ببر شیراں دی۔ ایہہ ببر شیر نیں آپو اپنے ڈپارٹمنٹ واسطے، ماسٹر نعیم صاحب، اڈی چوٹی دا زور لا رہے آ۔ او جٹ صاحب بالکل، کہندے کہ جت چاہوݨ اے جے توں جانگیے دی، کسے نیک درویش دے پیر پھڑ لے۔ کیہڑے غیر نے دتی اے مت تینوں، آکھے نفس دے لگ کے ویر پھڑ لے۔ عیب متھے دے بخت نوں چٹ جاندے، شر چھڈ دے سوہنیا خیر پھڑ لے۔ جے توں چاہنا اے کھاڑے جت ساقی، بندہ بن تے ماں دے پیر پھڑ لے۔ اودھر جناب محمد سرور رانا صاحب نال شروع کیتا جائے۔ ایدھر کہندے پاکستان واپڈا دے جاپھی پرفارمنس واسطے بالکل تیار بر تیار۔ اودھرلے پاسے پاکستان ایئر فورس دے نفیس گجر ورگے، سردار ذوالقرنین ڈوگر ورگے۔ انشاءاللہ اس توں بعد پاکستان کبڈی فیڈریشن بہت میگا ایونٹس لے کے آ رہی فیصل آباد دے وچ۔ اودھر موسم وی، بدل وی کبڈی ویہندے پئے نیں، موسم وی خوبصورت ہو گیا کہ کیہڑے گبھرو نیں جیہڑے زمین تے اڈیاں مار مار دھرتی ہلائی جان ڈئے نیں۔ چن وی ویہندا پیا، تارے وی ویہندے پئے نیں اسماناں تے۔ کیا گبھرو! ایدھروں عمر گجر کہندا میں کبڈی پاؤندا واں، اودھر احمد بلال صاحب، ونگ کمانڈر پاکستان ایئر فورس، اوہ وی لائیو نال نال نیں۔ آ نفیس گجر نے گٹ پھڑیا، لجپال پریت نوں توڑدے نہیں۔ پر منڈا عمر نمبر دا اضافہ کر گیا، عمر نمبر دا اضافہ کر گیا۔ کبڈی پاؤن واسطے بلال محسن ڈھلوں۔ اتھرا، اتھرا، اتھرا آ گیا میدان چ۔ بلے بلے، اتھرے دی ریڈ پے گئی آ۔ اتھرا دھوڑاں پٹن واسطے آ لگ گیا منڈا اک واری فیر شان ڈھلوں، پر کم نہیں بنیا۔ نوجوان دی کوشش پوری سی، لیکن کم نہیں بنیا۔ ایدھرلے بنے بابر نے کوشش کیتی اے، لیکن نمبر ریڈر دا۔ کبڈی پائے گا رانا چاند۔ لؤ سامنے ریڈ آؤ رانے چاند دی پیندی ہوئی اے۔ پہلی وار پاکستان واپڈا ولوں کھیڈن دا اعزاز حاصل ہویا اس گبھرو نوں۔ اور سامنے پاکستان ایئر فورس والے آؤ چونہہ دے وچوں عبداللہ ورک لگا اے۔ عبداللہ ورک 8 چک 5 کرائیاں دی دھرتی والا منڈا اے۔ آؤ ڈکرے دی ٹرائی کردا اے۔ اک واری رانے چاند واسطے وی آؤ تاڑی ماردی اے پنجابیو سارے۔ ایہہ چھوٹی عمر دے وچ وڈیاں ریڈاں پاؤندا اے۔ اور سامنے ریڈ آؤ نبیل بندیشے دی۔ ملک صفدر جی، آؤ بندیشہ کبڈی پا رہیا اے۔ آ بندیشے دی پے گئی آ کبڈی۔ ینگ سٹار کبڈی کھڈاری۔ اک واری فیر اٹیک توں، کھبے کراس توں پاکستان واپڈا دا راجہ زین ٹرائی۔ ایہہ منڈا ٹریا پینتلا پورا، پر بندیشہ کہندا ہائے ہائے ہائے، چک کے باہر کڈھن والی گل کر گیا راجہ۔ پر ریفری جی ایم صاحب دا اشارہ، رانا سعید صاحب دا اشارہ کہ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا، نمبر جاپھی دے کھاتے۔ اودھروں وی کپتان کہندا کوئی ضد نہیں کرنی۔ زندہ باد، سپورٹس مین شپ ایہو ای آ۔ بلال محسن ڈھلوں شہزادیا صدقے۔ ایدھرلے بنے وی جیہڑے ریزرو کھلاڑی نیں، عادل اسلم گل، بلال اسلم گل، میں ویہنا پیا کہ نوجوان شان ڈھلوں اپنے گبھروآں نوں شاباشی دے رہے نیں للکارے دے دے کے۔ اودھرلے بنے پاکستان ایئر فورس دے وی کھڈاری بھرپور طور تے ساتھ دے رہے نیں۔ ایدھر ذوالقرنین ڈوگر دھکا، او ڈوگر، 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 سرداراں دا پت۔ مقابلہ 31-41 تے، 31-41 تے۔ جیو کامیاں۔ ایہہ 31-41 ملک صاحب ویسے ہوئی پھردی اے، ایہہ 31-41 دوناں پاسے ہوئی پھردی اے، ایتھے کجھ وی ہو سکدا اے۔ لؤ سامنے ریڈ آؤ بلال محسن ڈھلوں۔ آؤ آ گیا جی بلال محسن ڈھلوں کبڈی پاؤن واسطے، رانا علی شان۔ آؤ ٹکر، ٹکر وڈے مل۔ ایہہ وڈے مل بھڑدے آ، آؤ سانڈ بھڑدے آ، آؤ سانڈ بھڑدے آ، آؤ ماواں دے بلی پت۔ ماسٹر نعیم جی، ریڈ آؤ رانے چاند دی۔ آؤ ینگ نوجوان کہندا رانا چاند، سامنے وی کہندے سردار ذوالقرنین ڈوگر، مدثر مچھو جادوگر۔ کیتی کوشش پر نمبر کہندے راجپوتاں دا پتر رانا چاند۔ کبڈی پائے گا تبشر جٹ، دلہ پاکستانی۔ او جنہوں جنہوں میچ ودھیا لگ رہیا، او پاکستان کبڈی فیڈریشن واسطے او تاڑی آؤن دیو۔ آؤ دنیا آئی ہوئی اے، آؤ سامنے ٹکر او وڈے ملاں دی۔ آؤ سامنے علی ظفر کمبوہ، آؤ سٹائلش منڈا کر گیا چکے جام۔ علی ظفر کمبوہ، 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 کمبوہ۔ کھچ، پر علی ظفر کمبوہ دا۔ پاکستان واپڈا دے حصے، انک پاکستان واپڈا دے حصے۔ علی ظفر کمبوہ نے پٹ تے آؤ تھاپی جڑی اے، آؤ تھاپی جڑی اے۔ اگلی ریڈ آؤ 85 والے گجر دی، عمر گجر آؤ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ سامنے چاروں تیار نیں، کون ودھ کے ڈکدا اے؟ آؤ سامنے، سامنے عبداللہ ورک آ، عبداللہ ورک آ۔ آؤ میدان وچ ڈکن دی ٹرائی کردا ہویا۔ ہائے او میریا ربا! انک۔ اوئے یار، تاڑیاں مارو، ایداں دے میچ ایداں دے چنگیاڑے تے کدی بھاگاں والے گراؤنڈ چ ہی دیکھن نوں ملدے نیں۔ محمد سرور رانا جی، آ سر ویکھ لو، کبڈی، کبڈی، کبڈی۔ آ دنیا دا ہجوم، آ کبڈی نال پیار، آ پر کمبوہ، بلال محسن ڈھلوں۔ آؤ کبڈی، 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 کبڈی۔ اتے کبڈی دے میدان اندر پتہ لگنا ہے جاناں دا۔ بلے، بلے، بلے۔ آ ویکھ لا، ویکھ لو، ویکھ لو۔ آ جت، جت، جت۔ ٹھا، ٹھا ہوئی پئی اے۔ علی ظفر کمبوہ اے۔ ایہہ لالے یاور دا چھوٹا بھائی اے۔ جی علی ظفر کمبوہ۔ اج میلہ لٹی جان ڈیا، لٹی جان ڈیا، دھوڑاں پٹی جان ڈیا۔ کبڈی پاؤندا پیا وڈا ویرا لالا یاور کمبوہ۔ نکلیا باہر نفیس گجر، فوجی صدیق گجر دا پتر۔ اودھر کمبوہ، اودھر گجر، اودھر کمبوہ، اودھر گجر۔ نمبر کمبوہ دا، نمبر پاکستان واپڈا دا۔ کوڈی نیڑے لائی جان ڈیا پاکستان واپڈا۔ ملک صفدر جی، دوناں بھراواں نے میلہ لٹ لیا۔ آپاں جا رہے آں آخری واٹر بریک والے پاسے۔ میچ ختم اور میچ فنش ایتھے ہی۔ Sorry, very sorry, very sorry, میں تھوڑا جیہا اشارہ سمجھن چ غلطی کر گیا۔ 36-42 توں پاکستان ایئر فورس فائنل مقابلہ کھیڈے گی۔ جیتو بن گئی سیمی فائنل دی پاکستان ایئر فورس۔ جی، پاکستان ایئر فورس دی ٹیم نوں مبارکباد پیش کرنے آں۔ کل انشاءاللہ تعالیٰ 17 اپریل، اودھر نفیس گجر نوں چکیا، اودھر سردار ذوالقرنین ڈوگر، اودھر بلال محسن ڈھلوں۔ استاد بادشاہ گل جی، مینوں ٹائم دسیو کل دا، میں ٹائم اناؤنس کراں۔ استاد بادشاہ گل جی، کل فائنل the time announce کریے۔ اگے نکل گئی، اوئے اوئے ہوئے ہوئے۔ واہ واہ واہ، بائے بائے بائے۔ بہت کبڈی ہوئی آ، بہت تگڑے مقابلے ویکھن نوں ملے نیں۔ کبڈی۔